بھائی عمران جی، اجازت وا، فیر مڑ کے کم ہو گیا ادھرلا؟ ٹھیک ہو گیا جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے پاک نام سے جو بڑا مہربان اور نہایت رحم کرنے والا ہے۔ کہ شروع اوہدے ناں توں میں گل کرنی چاہنا، مسئلے میں اپنے حل کرنے چاہنا۔ کہ تیری اوٹ خداوند سچیا، مینوں ہور نہیں کجھ سجھدا۔ اتے جس دیوے نوں آپے بالے، اوہ کد کسے توں بجھدا۔ تے جیہڑا لاریب پھلاں تے کلیاں دا رب اے، اوہ نبیاں، رسولاں تے ولیاں دا رب اے۔ جیہنے کن کہہ کے سی دنیا بنائی، جیہدے حکم تابع ہے ساری خدائی۔ جے کن نہیں اوہ آکھے تے پتا نہیں ہلدا، اوہدے حکم باجھوں کسے نوں کجھ وی نہیں ملدا۔ منگیے جے تھوڑا تے دیندا رجا اے، مینوں تے ساگر اینا پتا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ جیہڑا لاریب پھلاں تے کلیاں دا رب اے، اوہ نبیاں، رسولاں تے ولیاں دا رب اے۔ اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ تے بے بسم اللہ اسم اللہ دا سانوں ایہہ وی کہنا بھاری ہو۔ نال شفاعت سرور عالم اتے چھٹسی عالم سارا ہو۔ حدوں بے حد درود نبی تے اتے جس دا ایڈ پسارا ہو۔ میں قربان انہاں تھی باہو، جنہاں ملیا نبی سہارا ہو، جنہاں ملیا نبی سہارا ہو۔ ہاں جی۔ مینوں تھوڑا جیہا چکنا آ، نویں چکدا کوئی تے مولوی راشد ہے۔ اوہ مہربانی، ہن مینوں دوبارہ دسن دا یاد نہ آوے۔ ٹھیک ہو گیا جی۔ اور شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ کہ علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہیں ول آیا، جینوں ول آیا اوہ ولی ہویا۔ علی لے رحمت دی چھل آیا، علی نور تے جام توحید دا اے، سوہنا حیدری کھڑکدا ٹل آیا، تے مشکل اس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ اور افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ ایک پل کی تھی حکومت یزید کی، صدیاں حسین کی زمانہ حسین کا، صدیاں حسین کی زمانہ حسین کا۔ جی شائقین حضرات، آون والے مکھ پردھان پروہنے اور اپنے ہر شائقین دی خدمت دے وچ میں کبڈی کمنٹیٹر وائس آف شورکوٹ سائیں آزاد قادر ولوں دل دی اتھاہ گہرائیاں نال السلام علیکم جی۔ آون والے ہر مہمان دی عزت مقدس، ہر شائقین نوں، ہر کھڈاری نوں ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور جناب، اپنی اگلی گل بات توں پہلے ٹیماں دے پہلے مقابلے دا اعلان کردا۔ مہربانی کرو، دوہے ٹیماں کائنڈلی غور کرو اور ویلے دے نال لنگوٹے کر کے تے سرے میدان تے اپڑو۔ پہلا سیمی فائنل مقابلہ تجمل باجوہ مرحوم کبڈی کپ بامقام 410۔ 20، ٹھیک ہو۔ او جی حمزہ جی، کی حال چال؟ ٹھیک ہے۔ جی، پہلا مقابلہ، پہلا سیمی فائنل اعلان سنو جی۔ 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب، تحصیل گوجرہ، ضلع ٹوبہ، مقابلے والی ٹیم 409 آزاد کبڈی کلب۔ جی، دوویں ٹیماں مہربانی کرو جی، پہلے سیمی فائنل دیاں ٹیماں دا اعلان کر چکیا۔ 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب بمقابلہ 409 آزاد کبڈی کلب۔ دوہاں ٹیماں واسطے صرف 15 منٹ the time, 15 minute دے اندر لنگوٹے کر کے سرے میدان تے آوو۔ اس توں بعد اگلا سیمی فائنل 316 شاہین کبڈی کلب بمقابلہ 320 شکیل جٹ شہید کبڈی کلب۔ ایہہ دوویں ٹیماں ویلے دے نال، اپنے اپنے ویلے نال تیاری پھڑو اور سرے میدان تے جی۔ اور جی شائقین حضرات، اج دا سابقہ کبڈی ہیرا، جیہدی یاد دے وچ اج دا سجیا ہویا کبڈی دا پنڈال، تجمل باجوہ شہید میموریل کبڈی ٹورنامنٹ، بامقام چک نمبر 410، زیرِ سرپرستی جناب چوہدری عمران عارف صاحب، 410۔ اوہناں دے نال نال جناب اس ٹورنامنٹ دے سرپرست اعلیٰ، بہت زیادہ شکریہ ادا کردا جناب چوہدری عابد جمیل چشتی صاحب، چوہدری خلیل الرحمان صاحب اور چوہدری شہید الغنی صاحب۔ اور شکریہ ادا کردا جناب اس ٹورنامنٹ دے نال بہت زیادہ محبتاں جناب چوہدری رفاقت صاحب، چوہدری قمر صاحب 411، اور ساڈا ویر سعودی عرب توں بیٹھا ہویا احسن سندھی 410 والا، اوہدے نال نال جناب بلال صاحب 411 والے، اور جناب احسن عتیق صاحب 410، اور جناب محمد عقیل صاحب 410 والے، علی عرفان صاحب اور جناب عدنان واجد صاحب 410 والے نیں۔ ویراں دیاں محبتاں۔ ایہہ اج کبڈی دا پنڈال سجیا اور اپنے سابقہ روایت دے مطابق اچھے انتظامات دے نال، اچھے انعامات دے نال اج دا ایہہ کبڈی دا پنڈال۔ پہلے سیمی فائنل دیاں ٹیماں نوں فیر کال کر رہیا، ریمائنڈر کر رہیا، مہربانی کرو، لنگوٹے کر کے تے سرِ میدان تے اپڑو۔ اور شکریہ ادا کردا جناب ساڈے کھیکھا بنگلہ چٹیانہ کبڈی ذیل کبڈی کمیٹی دے صدر، بڑی مہربانی جناب لالا محمد اکرم اعوان صاحب اور جناب حاجی خادم حسین صاحب 326، میاں فقیر محمد صاحب 326 والے اور اوہناں دے نال نال جناب پرویز صاحب 326 والے، بہت شکریہ، بہت مہربانی۔ اور میں شکریہ ادا کردا جناب چوہدری خالد حسین پٹواری صاحب 411 والے، بہت مہربانی جناب دی، تشریف آوری دا بے حد ممنون۔ ساڈے سابقہ کبڈی کھڈاری، اس ویلے ساڈے سٹیج دی زینت جناب استاد گل خان صاحب رجھانے والے، بڑی مہربانی۔ چوہدری شبیر احمد صاحب 315، عبدالرزاق گل صاحب 315 والے، بہت شکریہ، بہت مہربانی۔ لو جی، میں اپنی دتی حاضری لا، اگے ہن مائیک اپنے ساتھی دے حوالے۔ اور جناب شکریہ ادا کردا ساڈے کبڈی دے اچیچے پروموٹر، اوہناں دا وی دھنواد کردے آں، جناب چوہدری ریحان خالد صاحب، نواب آف چک نمبر 411۔ بڑی مہربانی چوہدری ریحان خالد صاحب، جناب دی تشریف آوری دا بے حد ممنون۔ اور جناب میرے گراؤنڈ دی زینت سابقہ کبڈی کھڈاری جناب چوہدری اظہر جٹ صاحب، سن آف چوہدری محمد غلام سرور صاحب 411 والے، بڑی مہربانی، تشریف آوری دا شکریہ۔ چوہدری جہانگیر تارڑ صاحب 497، بڑی مہربانی، تشریف آوری دا شکریہ۔ اور جناب فوجی محمد اشرف ناگرا صاحب، کوچ کبڈی، ناگرا کبڈی کلب نواں پنڈ، فخرِ اک اگ، بڑی مہربانی، تشریف آوری دا بے حد ممنون جی۔ ماڑا ماڑا ایہناں دا ناں لئی جاؤ، ٹیماں آؤن گیاں، فیر ہی کم چلنا۔ دنیا نہیں آؤن ڈئی۔ آ جانی ساری۔ کی لایا؟ ایڈا چپ چپ بیٹھیاں تیرا نئیں ٹائم لنگھنا ہیگا، ایتھے آیا کبڈی ویکھنی اے۔ کہندی جگہ تے منڈے استاداں دے کرنا کی جگہ تے استاداں دے۔ ہاں، آیا کی لایا؟ جی مہربانی جناب چوہدری ریحان خالد صاحب، پرنس صاحب، چک نمبر 411، بڑی مہربانی تشریف آوری دا۔ فوجی منظور صاحب، سابقہ کبڈی کھڈاری، سر ویلکم جناب۔ جی آیاں نوں، ست بسم اللہ، تشریف آوری دا بے حد ممنون۔ بھائی عمر دراز صاحب ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ ہاں جی، مہربانی جناب بھائی عمر حیات صاحب 407، تشریف آوری دا شکریہ۔ ایہہ غلام عباس بھٹی صاحب۔ کی حال چال اے؟ ہور ٹھیک ٹھاک؟ ہور جی سائیں جی۔ Hello, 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 hello. Mic check, hello. اچھا، کر دیو، کر دیو۔ وسیم۔ 409 آزاد کبڈی کلب بمقابلہ عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی۔ پہلیاں ٹیماں بائی جی کٹ کر کے گراؤنڈ چ اپڑ جاوو۔ آدر جی، پہلیاں ٹیماں کٹ کر کے گراؤنڈ وچ اپڑ جاؤ ہن۔ دوئی بینتی جیہڑی آ، میرے ولوں وی آ، کمیٹی ولوں وی آ، کبڈی ولوں وی ایہی بینتی آ کہ آہ دو لائناں لائیاں انتظامیہ کمیٹی نے۔ پہلی لائن جیہڑی کھڈاریاں دے لئی آ، دوئی لائن جیہڑی آ اوہ درشک بائیاں لئی آ۔ کوئی بندہ لائن کراس کر کے گراؤنڈ دے وچ آؤن دی کوشش نہ کرے۔ دوویں لائناں توں باہر بیٹھنا تسیں یار، دوناں لائناں توں باہر بیٹھنا۔ مہربانی، تسیں ایہہ اچھی شخصیت دا، اچھی انسانیت دا ثبوت دینا۔ اگر ایہناں نے رسی یا جال نہیں نا لایا ہیگا، ایہدا مطلب ایہہ نہیں کہ آپاں کبڈی خراب کریے یا گراؤنڈ وچ آ جائیے۔ جیہڑا سیانا بندہ ہوندا، اوتھے جاندا ہی نہیں ہوندا جتھے اوہدا حق نہ ہووے۔ تاں مہربانی، گزارش ہے، ہر بندے نے ایہہ دو لائناں چھڈ کے بہنا۔ بینتی کر سکدے آپاں تاں، اور بینتی مننی وی بہت وڈی گل ہوندی۔ Hello, hello. Wasim مانے۔ چیک کر جا کے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع پروردگار کے پاک نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ کہ ذات رب دی ہے جیندا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ کہ ذات رب دی ہے جیندا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ اذان عرشِ معلیٰ تے پہنچ جاوے، آیا جگ تے دوجا بلال کوئی نہیں۔ تے 70 اٹھاں دی بخشی مہار حیدر، ایسا خیر سخی لجپال کوئی نہیں۔ میرے نبی دی مثل جہان اندر، بھیجی رب نے دوسری آل کوئی نہیں۔ میرے نبی دی مثل جہان اندر، بھیجی رب نے دوسری آل کوئی نہیں۔ تے دنے جو سورج نوں چمکاوے، اوہی رب کہاوے۔ دنے جو سورج نوں چمکاوے، اوہی رب کہاوے۔ راتی تاریاں دا مینہ پاوے، اوہی رب کہاوے۔ تے باپ بنا جو عیسیٰ نوں اس دنیا اتے گھلے، تے ماں بن آدم آپ بناوے، اوہی رب کہاوے۔ تے موت نوں اک اشارہ کر کے وسدے نگر اجاڑے، اجڑیاں نوں فیر وساوے، اوہی رب کہاوے۔ تے ہر دانے دی دانائی توں ہے پارس کیہڑا اچا، جیہڑا عقلاں وچ نہ آوے، اوہی رب کہاوے۔ جیہڑا عقلاں وچ نہ آوے، اوہی رب کہاوے۔ تے علی علی پکاردا جگ سارا، علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہ ول آیا۔ جیہنوں ول آیا اوہ ولی ہویا، علی لے کے رحمت دی چھل آیا۔ نام رحمت دا جام توحید دا اے، تاں سوہنا کھڑکدا حیدری ٹل آیا۔ مشکل اس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ اللہ پاک دے اچے سچے ناں توں جو مالک ہے، خالق ہے، پالن ہار ہے۔ لکھاں کروڑاں درود سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات اتے۔ 410 گلاب والا، ضلع ٹوبہ ٹیک سنگھ۔ جیہڑی دھرتی ہوندی ہے نا، دھرتی آپ دی پہچان آپ بناؤندی ہوندی ہے۔ اور جیہڑیاں پنڈاں وچ، جیہڑیاں علاقیاں وچ کھیڈاں ہوندیاں، اوہناں دی پہچان کجھ وکھری ہوندی ہے۔ اج 410 جے ایہہ کبڈی کپ ہو رہیا یا پہلے وی ہوندے آ، 410 دی پہچان وی بندے آ، تاں ثبوت دیندے آ کہ اس پنڈ چ جیندے جاگدے لوک رہندے آ، محبت کرن والے۔ اور کہندے آ نا کہ دین دے کماں توں بعد، اسلام دے کماں توں بعد ایہہ کھیڈاں کراؤنیاں وی اک اچھا کم اور اک ثواب دا کم آ۔ نشیاں دے خلاف سرعام جنگ ہوندی آ ایہہ۔ اور اج جیہڑا کبڈی کپ آ، ایہہ کلا کبڈی کھیڈ کے جانا یا کبڈی کھیڈ ویکھ کے جانا گل نہیں ہیگی۔ ایہہ اک لیجنڈ نوں چیتے کرنا، اک اس پلیئر نوں چیتے کرنا اج دا کبڈی کپ، جیہنے پاکستان ٹیم دی وی نمائندگی کیتی اور جیہنوں شہباز شریف نے، وزیر اعظم پاکستان جیہڑا موجودہ، ایہنے آکھیا سیگا کہ ایس بندے نوں ویکھ کے مینوں مان ہے کہ میں پنجابی ہاں۔ تجمل باجوہ میموریل کبڈی کپ، 275 ریبے کرتارپور، پنڈ آ تجمل باجوے دا، جہانگیر روڈ دے اتے گوجریوں۔ 275 پنڈ توں اٹھ کے دنیا بھر دے وچ اک نام اچا کیتا تجمل باجوے نے۔ اج اوہدی یاد دے وچ ایہہ 410 والیاں نے وفاداری دا ثبوت اور اپنے پنجابی ہون دا اور اپنی مٹی نال پیار دا ثبوت دتا بھائی عمران ہوراں نے۔ ساری انتظامیہ کمیٹی دا میں بہت زیادہ شکریہ ادا کردا۔ میرے نال میرا موسٹ سینئر رب سائیں اعجاز قادر صاحب، ساڈے اس علاقے دے بہت اچھی آواز۔ میں تہاڈا اپنا بھائی علی باجوہ، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر۔ الحمدللہ بحرین کبڈی کپ 2025، 2024 اور 2024 ملیشیا کبڈی کپ دے وچ پنجابی بولن دا جیہڑا سانوں مان آ ایہہ اور رہو گا مان۔ کجھ دن پہلاں شکیل جٹ کبڈی کپ ہویا، اوہدے وچ وی ٹوبے دے ہر کوچ نے، ہر چودھرا نے ساڈا ساتھ دتا ہے۔ اور اج 410 دے وچ وی بھائی پہلیاں ٹیماں جیہڑیاں نیں کٹ کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ دوئی گل میری سن لو یار، آہ بندے گراؤنڈ چ باہر آؤ سارے، چاہے انتظامیہ، چاہے کوئی مہمان، سارے باہر آؤ یار۔ تہانوں ملن لئی چار بندے ہور آ جاندے، گراؤنڈ خالی کراؤ۔ بھائی عمران، گراؤنڈ خالی ہونا چاہیدا تہاڈا ہن 1 منٹ دے وچ۔ بھائی مٹھو آ جا آپاں باہر نوں، کرسی تے بہو، تہاڈی جگہ جتھے کرسی تے بہوو تسیں۔ آؤ جی ٹیماں پہلیاں آؤ۔ چک نمبر 245 بمقابلہ آزاد کبڈی کلب 409 ماہت کالوں، یو کے والا اوہدا کلب تھا فرخ ریاض کالوں۔ ہاں جی شاہ صاحب سودھیا جی، لیاقت صاحب سودھیا، 245 گابے تلونڈی اوہناں دا کلب۔ جناب چوہدری انور جٹ آف ٹوبہ، جناب ست بسم اللہ دھن بھاگ۔ جناب چوہدری انور جٹ صاحب آف ٹوبہ، جناب بہت بہت شکریہ۔ بھا جی مٹھو گل 409 والے، بھائی بہادر راوا صاحب ساڈے انٹرنیشنل میچ ریفری، 328 جیم بے ٹوبہ، سنی اٹھوال، تد گل حسین، تد غلام محمد گامی میرے میچ ریفری میرے تک پجے آ ایہہ۔ جناب چوہدری عرفان صدیق نمبردار صاحب 410 والے، چوہدری مبین سلطان نمبردار 411، رانا ظہور احمد مجھ چیئرمین 409، ڈاکٹر احسن صاحب 409 والے، چوہدری مبشر رزاق ہال بحرین، مہت ریاض کالوں 409 آف you کے، جناب راجہ نعیم علی ظفر شورکٹ کینٹ والے، جناب امتیاز کالوں 409، مٹھو گل 409، رفاقت صاحب 411، چوہدری انور جناب جٹ آف ٹوبہ۔ پہلیاں ٹیماں آؤ جی گراؤنڈ دے وچ۔ ہن ویرے لیٹ نہیں کرنا ہیگا۔ پاکستان دے وچ نا ایہہ دو تن ہی گلاں جیہڑیاں ہن ماڑیاں رہ گئیاں کبڈی لئی۔ اک تاں بام تیل دی جیہڑی ایہہ سانوں گھاٹ رہندی ہر گراؤنڈ دے وچ۔ دوئی گل ایہہ ہاکے ماردیاں رہنا کہ بھئی آ جاؤ، آ جاؤ۔ ایہہ گل وی چنگی نہیں ہیگی۔ ٹائم دی پابندی جیہڑی ہوندی آ، سیانے کہندے آ نا، ویلے دی نماز تک ویلے دیاں ٹکراں۔ آکھیا سیانیاں تے وڈیاں مفکراں۔ ویلے نال آؤ تاں آ کے آپاں گراؤنڈ دے وچ جیہڑے درشک آئے آ یا لائیو جڑے ہوئے پریمی آ، اوہناں دا وی مل مڑے۔ میرے جنے سٹیج تے چدھراواں پگاں بیٹھیاں، سب دا بہت بہت شکریہ۔ 410 دی اس مہان دھرتی دے اتے کہندے نا، ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ ایتھے سورج چانن ونڈے، سارے موسم تتے ٹھنڈے، گڈے پریتاں والے جھنڈے، کنک کپاہواں نالے گنڈھے، لہندے چڑھدے سارے خان۔ ساڈا دیس ہے ساڈی جان، دیس پنجاب دی وکھری شان۔ بھگت سنگھ تے دلہ بھٹی، جگے جگ تے بابا کھٹی، جبڑو نے رج دھوڑ ہے پٹی، جین گے جگ تے رہو جہان۔ ساڈا دیس ہے ساڈی جان۔ پگاں تے فنکاریاں ایتھے، پریتاں لین اڈاریاں ایتھے، یاراں دے نال یاریاں ایتھے، کوڈی کھیڈ کھڈاریاں ایتھے، ایتھے گھر گھر پلدے سانھ۔ ساڈا دیس ہے ساڈی جان۔ تے گرو نانک تے بلھا ایتھے، فیض فرید دا کھلھا ایتھے، وارث شاہ نہیں بھلا ایتھے، ہر سادھو انملا ایتھے، جین گے جگ تک رہو جہان۔ ساڈا دیس ہے ساڈی جان۔ ایہہ سادھواں، انملاں، پیراں، فقیراں دی دھرتی آ پنجاب۔ رب ایس دھرتی نوں ہمیشہ ہر تتی لو توں بچا کے رکھے۔ وسن والا پنجابی سکھ مان دی زندگی جیئے۔ ساڈی دعا ہے سوہنے رب اگے کہ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، کوئی وی سنجی ککھ نہ ہووے، کوئی وی سکا رکھ نہ ہووے، ایہہ اونتر جانی بھکھ نہ ہووے۔ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے۔ رب اس دھرتی دے اتوں ہمیشہ خوشیاں چاواں نال، جداں ایہہ ساڈا دیس ہے، رب نے اک جنت دتی آ سانوں، ایہہ اللہ پاک ساڈی اس جنت نوں اسے طرح آباد و شاد رکھے۔ اک تاں بھئی اعلان اسیں کیتا نا کہ اوہ چھوٹے باہر اٹھ کے چلو۔ آہ چھوٹے، اک دو بیٹھے، تن ہور آ جانے۔ آہ دو لائناں لائیاں اسیں، دو لائناں ہی کسے بھرا نے کراس نہیں کرنیاں ہیگیاں۔ پتا لگے بھائی ایہہ آپاں گھروں کبڈی ویکھنے وی آئے اور کبڈی دے ودھا لئی آئے آں۔ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ یار، ہن جلد توں جلد ٹیماں گراؤنڈ دے وچ جلد توں جلد کٹ کر کے آ جاؤ۔ اور میرے سٹیج دے وچ بیٹھے نیں جناب چودھری انور جٹ آف ٹوبہ، جناب بہت شکریہ۔ ساریاں محنتاں ایہہ بھائی عمران دیاں۔ بہت نس بھج، بہت زیادہ سر کھپا ہوندا کبڈی کپ کراؤن دے وچ۔ بھائی عمران ساڈے ایہہ اس پنڈ دے وچ ہمیشہ رونقاں لگان والا ساڈا جی ایہہ۔ تجمل باجوہ میموریل کبڈی کپ 275 روپے کرتارپور۔ جناب اس دھرتی توں اٹھ کے دنیا بھر دے وچ لوکاں دلاں چ راج کرن والا تجمل باجوہ، اوہنوں چیتے کر کے اج ایہہ کبڈی کپ کرایا جا رہیا اے۔ جناب بہت بہت شکریہ کہ نہ کوئی روکیاں رکدا اے۔ سپورٹس سنیما لاہور، پنجابی میڈیا اور پنجابی کبڈی کلب والیو، کہ نہ کوئی روکیاں رکدا اے، نہ زور چلے تقدیراں تے، سانوں مڑ مڑ چیتے آؤندے نیں جد نظر پوے تصویراں تے، سانوں مڑ مڑ چیتے آؤندے نیں جد نظر پوے تصویراں تے۔ بھرا کہندے ہمیشہ کبڈی والے دلاں چ وچ وسدے آ، وسدے رہن گے۔ بھائی مانے، بھائی عمران، اک گل سن لو، اک اک بندہ بھیج دیو ٹیماں دے کول۔ ایہہ ساری رات وی اسیں واجاں ماردے رہیے نا، ایہناں نے نہیں آؤنا ٹائم سر، تہانوں میں دساں۔ اک اک بندہ بھیج دیو ٹیماں دے کول، ویکھیو ٹائم سر آؤن گے، کھچ کے لے کے آؤ ایہناں نوں۔ اور ٹیماں اگے اعلان کیتا کہ بام تیل ولوں کسے پلیئر نے بام تیل یا کوئی وی لکوئڈ چیز لائی، ثابت ہو گئی تے اوہ پلیئر میچ نہیں کھیڈ سکدا، چاہے جڈا ہی وڈا کوئی سپر سٹار کیوں نہ ہووے۔ اور دوسری گل، اگر پانی واٹر بریک توں علاوہ کسے نے پیتا یا اپنے تے لایا، اوہدے مخالف وی پوائنٹ دے گی کمیٹی۔ دو ریویو ہون گے اک ہاف دے وچ، چاہے ٹھیک ہون چاہے غلط ہون، دو ریویو ہون گے۔ ٹیماں اعلان سن لو ذرا غور نال، آ کے کمیٹی نوں ڈسٹرب نہیں کرنا ہیگا آپاں۔ چلدے میچ ریویو ویکھیا جاؤ گا، میچ نہیں روکیا جاؤ گا۔ Mic testing, hello. استاد گامی گراؤنڈ دے وچ آ جے، استاد غلام محمد گامی گراؤنڈ دے وچ آ جے۔ کامران 328 واہا رندھاوا میرے میچ ریفری گراؤنڈ دے وچ پج گئے۔ بس ہن میں نا، بھئی واہا رندھاوا جی، ہن تہاڈا سواگت ہے۔ باقی تسیں درد سمجھ گئے ہونے ہو ساڈے۔ جناب دوئے ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ جلد سے جلد۔ آ جاؤ جی، آ جاؤ، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ جناب مٹھو گل صاحب 409 والے جناب میرے گراؤنڈ دی زینت۔ جناب ست بسم اللہ جی آیاں نوں۔ 409 آزاد کبڈی کلب اور عتیق ورک کبڈی کلب۔ ٹیماں گراؤنڈ دے وچ دوویں آ جاؤ جلد سے جلد، آپاں ہن لیٹ نہیں کرنی ہیگی۔ اور دوئے پاسے جناب دوآ میچ آ جی، شکیل جٹ کبڈی کلب 320 بمقابلہ شاہین کبڈی کلب 316۔ شکیل جٹ کبڈی کلب 320 بمقابلہ شاہین کبڈی کلب 316۔ عمران مانے ہوراں دا کلب ایہہ۔ دوآ semi final match. Half time دے وچ ایہہ وی ٹیماں گراؤنڈ دے وچ اپڑ جان۔ شکیل جٹ کبڈی کلب 320 ٹوبہ بمقابلہ شاہین کبڈی کلب 316 گابے۔ ایہہ ساڈا دوآ سیمی فائنل میچ ہے۔ اور آؤن والے سارے پریمیاں نوں بہت بہت شکریہ کہ ستے اٹھ کے کوئی نہیں خوش ہوندا، بڑے ستے جگا کے ویکھیا اے۔ کتے نالوں نہیں وفادار کوئی، ٹکر سکا وی پا کے ویکھیا اے۔ ایہہ ڈر مالک دا نہیں چھڈ سکدا، بڑی وار ڈرا کے ویکھیا اے۔ طوطا جدوں وی چھڈیے اڈ جاوے، بڑیاں چوریاں پا کے ویکھیا اے۔ سپ ڈنگ مارن نوں نہیں رہندا، کئیاں ددھ پیا کے ویکھیا اے۔ تے بن مطلب کوئی نہیں یار بندا، بڑے یار بنا کے ویکھیا اے۔ اٹھ کسرم دا ٹر چلیے، بڑی عمر ہنڈا کے ویکھیا اے۔ اٹھ کسرم دا ٹر چلیے، بڑی عمر ہنڈا کے ویکھیا اے۔ ایہہ چلو چلی دا میلہ اے، کوئی اج چلیا، کوئی کل چلیا۔ ایہہ تجمل باجوہ، شکیل جٹ ہووے، لالا صغیر ہووے، ماکھا جٹ ہووے، رب زبیر بلوچ ہووے، ماجو ہووے، زبیر پروانہ ہووے، ایہہ اور مزمل بوٹا ہووے، ایہہ ایداں دے ناں جیہڑے لیندی دنیا تک رہنے آ۔ میں کہندا ہندا کہ جنا مرضی پیسہ کما لو، جد بندے نے مٹی ہیٹھ آؤنا، پیسہ ناں نہیں بچا سکدا۔ جو مرضی کر لو، جد تک تسیں چنگے کم دے وچ ناں نہیں نا کڈھنا ہیگا، ناں ہمیشہ زندہ ہوندا ہی رہندا۔ جنہاں نے تاریخ لکھی ہووے، جنہاں نے کجھ کیتا ہووے، جنہاں محنتاں کیتیاں ہون، جنہاں چنگے اور بھلائی دے کماں دے وچ قدم بڑھائے ہون، اوہناں دے ناں زندہ رہندے آ۔ کتھے 275 کرتارپور، کالا 75 کتھے گوجے دے پرلی سائیڈ تے، اور کتھے 410 ٹوبے دی ایس سائیڈ تے، شورکوٹ والی سائیڈ تے۔ تجمل باجوہ کیہڑے پنڈ دا، کتھے اوہدی یاد وچ کبڈی کپ کرایا جا رہیا ہے، کیونکہ اوہ چنگا ناں بنا کے گیا، چنگا کم کر کے گیا۔ بھائی عمران عارف جٹ کہندا کہ تجمل باجوہ ساڈا ایداں سیگا جداں ساڈے گھر دا بندہ ہے۔ استاد وی سیگا اور سمجھو ایس پنڈ دا سیگا، اور اج وی سارا پنڈ تجمل باجوے نوں چیتے کردا ہے۔ اور ایسے کم تے میری انتظامیہ کبڈیاں لئی۔ ہر بندے نوں قسم لگے اک واری تاڑیاں مارو، جنہاں نے اج وی کبڈی زندہ رکھی، قسم لگے تاڑیاں مارو۔ ہر بندہ میری انتظامیہ کمیٹی واسطے۔ تجمل باجوہ میموریل کبڈی کپ 410، تجمل باجوہ، ایہہ لیجنڈ آف کبڈی، بہت وڈا مل ہویا کھیڈ کبڈی دا، کالے 75 والا۔ اور میرے نال میرا وڈا بھائی، میرا موسٹ سینئر سائیں اعجاز، وائس آف شورکوٹ، رب ضرور ٹیماں سدن گے میرے حساب نال ایہہ تاں۔ مہربانی سر۔ Hello, hello. جی مہربانی کرو جی، ٹیماں 245 تلونڈی اور 409 آزاد کبڈی کلب، دوہاں ٹیماں اگے بینتی کردا کہ چھیتی توں چھیتی لنگوٹے کرو تے سرے میدان تے۔ اگر ساڈے دیہاتی مقابلے ہوندے تے اسیں اک رول رکھیا ہوندا سی باجوہ صاحب، ساڈے دیہاتی کبڈی دا اک رول آ کہ جیہڑی ٹیم دتے ہوئے ٹائم توں 5 منٹ لیٹ آوے تے اسیں 2 پوائنٹ دے جیہڑے خسارے تے کھلائی دی آ۔ اگر کمیٹی اجازت دیوے، ایہہ رول میں اج اوپن کبڈی دے وچ رائج کراں تے میرے خیال دے وچ ٹیماں جیہڑیاں ہیگیاں وا بالکل ریڈی ہو کے تے ٹائم دے نال آؤن گیاں، کیونکہ اسیں اوہ اوتھے اپنایا تے ساڈا اوہ رول بالکل ٹھیک رہیا۔ ساڈے کبڈی فیڈریشن صدر بیٹھے نیں، جنہاں دا ایہہ بنایا ہویا اصول سیگا، لیکن اوپن کبڈی ہے، میں اس رول دی گل ضرور کردا تے لیکن اپلائی نہیں کردا۔ اگر کمیٹی اپلائی کرنا چاہوے تے سانوں دس دیوے کہ جیہڑی ٹیم دتے ہوئے ٹائم توں لیٹ آوے، 2 پوائنٹ the خسارہ جیہڑا اوہ ٹیم کھیڈے گی۔ اور میرا ویر گل کر رہیا سیگا کہ ایہہ جیہڑا ٹورنامنٹ آ ساڈا، اک بہت ہی بڑا ناں، بڑا ساڈا لیجنڈ کبڈی پلیئر تجمل باجوہ شہید، جیہڑا کہ 275 دی دھرتی تے اک سپوت نے جنم لیا، فیصل آباد ضلعے نال تعلق، اور پاکستان ایئر فورس دے وچ اپنی خدمات سر انجام دیندا رہیا۔ بہت ہی تگڑا پلیئر سی، لیکن پلیئر ہون دے نال نال بائی جی اک بہت ہی اچھا انسان سیگا۔ میں سنی ہوئی گل نہیں کردا، اسیں آپ خود کول جا کے اوہدی شخصیت نوں ویکھیا، اوہدے اخلاق نوں ویکھیا، اوہدے پیار نوں ویکھیا، اور اج اوہدی یاد دے وچ جیہڑا ٹورنامنٹ ہو رہیا، اوہدی بخشش دا سامان بناؤن بدلے میں ایہہ گل کر رہیا کہ اک اچھے اخلاق دا مالک سیگا اور بہت ہی اچھا انسان سی۔ اللہ پاک اوہدی قبر تے کروڑہاں رحمتاں کرے۔ تے باجوہ صاحب کہندے نیں کہ اک دن کلیاں وی ایتھوں ٹٹ جانا اڑ کے خاراں دے وچ، کہ اڑ جان گے مور چکور بلبل جیہڑے رہندے ساں مست بہاراں دے وچ۔ تے بابا جی، اک دن اساں وی ایتھوں ٹر جانا، تجمل باجوے طرح سدا پھرنا نہیں کبڈی دے میداناں دے وچ۔ تے کل کھاڑے چ ویکھیاں رونقاں سی، کل کھاڑے چ ویکھیاں رونقاں سی، پتر ماواں دے چھڈ سنسار گئے نیں۔ اکھیں بھولو تے جھارے کی کنڈ کیتی، رس کھاڑے دے ہار تے شنگار گئے نیں۔ تے مختار چیمہ، سعید گجر تے جاوید ہاتھی، اچی ہجر دی کندھ اسار گئے نیں۔ تے امین جٹ تے ملک مشتاق ہونی، اوہ جیوندی جانی سجنا سانوں مار گئے نیں۔ تے تجمل باجوہ جیہے جوان ایتھوں کی دساں میں کیویں سردار گئے نیں۔ اور قیصر بٹ ورگے سوہنے سلکھڑے وی سانوں چھڈ کے ادھ وچکار گئے نیں۔ اور سائیں سوہنیا، تاریخ بھلاونی نہیں، جیہڑے کھیڈاں توں جندڑی وار گئے نیں، جیہڑے کھیڈاں توں جندڑی وار گئے نیں۔ تے آخری عمرے سانوں وی جہان آکھے بابا جی کہ سائیں ہونی وی بھلی گزار گئے نیں، سائیں ہونی وی بھلی گزار گئے نیں۔ اور بھلو بھلی دا میلہ، اچھا ورتا کراں گے تے دنیا چیتے کرے گی، دنیا یاد رکھے گی۔ اج میں اپنے اوس سپوت نوں وی سلام پیش کردا جیہنے اپنے استاد دی یاد دے وچ اج ایہہ میلہ سجایا، اج ایہہ کبڈی دا پنڈال سجایا۔ میرے دیس پنجاب دی دھرتی، ضلع ٹوبے دی دھرتی، جیہنوں ہمیشہ کبڈی دے ناں توں جانیا جاندا، جیہنوں ہمیشہ کبڈی دے ناں توں چیتا کیتا جاندا۔ جاندا۔ اور میں شکریہ ادا کردا ایس ویلے میرا لائیو جڑدا ہویا ساڈا ویر کھیڈ کبڈی دا ہیرا جناب ابوبکر باجوہ 409 والا، جناب نوں ویلکم کردے آں، جی آیاں نوں، ست بسم اللہ، دھن بھاگ کہ اج دور ودیش چ بیٹھیا ہویا وی ساڈے ایس گراؤنڈ نوں یاد کر رہیا وا، ساڈے نال محبتاں پریتاں ونڈ رہیا وا۔ اور ابوبکر باجوہ جی، تہاڈی محبت نوں سلام آ، تہاڈے ایس لائیو جڑن نوں سلام آ۔ اور جنے وی میرے ویر پنجابی کبڈی کلب، پنجابی میڈیا اور نواں لاہور سپورٹس دے نال جڑ رہے آں، اسیں ساریاں دا سواگت کردے آں، ساریاں نوں ویلکم آکھدے، جی آیاں نوں آکھدے آں، ست بسم اللہ کہندے آں۔ اور جناب میں اک دفعہ لیجنڈ جاپھی 326 میاں فقیر محمد صاحب کبڈی دی سیوا کرن والے، اوہناں دے نال نال جناب گل خان اعوان صاحب۔ اور لؤ جی پہلے ٹیم آ گئی جی باجوہ جی۔ ہاں جی، عتیق ورک کبڈی کلب، ضلع ٹوبے دے کہندے کہ ہوندے کلباں چوں کلب آ، سانجھا پنجاب کبڈی کلب the coach آ جی ایہہ، گیریزن یونیورسٹی the coach آ۔ بسم اللہ آ۔ اللہ دی قسم اے کاشی سندھو، پورا پھبیا عتیق ورک دے نال نا، پہلاں وی کتے بھل جی ٹریا نا ساری عمر توں۔ لے بئی کاشی سندھو، عتیق ورک، سا پپو جی ٹیم لے گراؤنڈ چ آ گئے آ جی۔ گراؤنڈ دے وچ آ گیا جی ایس سمیں سعد زہیب ڈھلوں، علی تلونڈی والا، اکبر ڈپٹی گراؤنڈ دے وچ میں ویکھ رہیا، جانی جٹ سر شمیر والا اور طلحہ جٹ چشتیہ، رانا حیدر آ گیا جی، فخر دا بالی جوڑا، سلمان قصائی اور نال آ گیا جی شیر تلونڈی شفاق جٹ۔ ٹیم آ جی ایس سمیں عتیق ورک کبڈی کلب 245 کاپے تلونڈی، انٹرنیشنل کبڈی کھڈاری رانا حیدر، کینیڈا توں یو ایس اے، یو ایس اے توں یو کے، یو کے توں انڈیا تک دھک پاؤن والا کھڈاری ہے جی ایہہ رانا حیدر، کاشی سندھو دا ببر شیر شاگرد۔ فخر رندھاوا جیہڑا نا پاکستان دے نویں پنیریاں دے سٹوپراں دے وچوں سب توں زیادہ منگ ہے اس کھڈاری دی۔ فخر رندھاوا اور بابا رنگ علی سرکار دی دھرتی یاراں دا یار جانی جٹ، ناں وی جانیاں دا، کم وی جانیاں والے کردا اے۔ دانے جٹ دا بھائی جانی جٹ سر شبیر۔ اور جیہڑے 2026 چ نواں ریڈر لانچ ہویا نا پاکستان دے وچ، طلحہ جٹ چشتی والا۔ طلحہ کتھے آ؟ میرے سامنے آ ذرا۔ طلحہ میرے کول آ۔ 2026 چ ایہہ جیویں حکومتاں میزائل لانچ کردیاں یا کوئی برانڈ لانچ، ایہہ ریڈر لانچ کیتا جی طلحہ جٹ۔ ایہہ میں ضرور کیمرے دے سامنے کراں گا اپنے بھائی نوں۔ ایہہ وسیم مانے، ایہہ 2026 چ ریڈر لانچ ہویا۔ پاکستان دے ہر وڈے کپ چ منگ آ اور ہر کلب دی منگ آ طلحہ جٹ دی۔ اور لوکی کہندے آ کہ کبڈی قداں نال یا پیسیاں نال کھیڈی جاندی اے۔ طلحہ نے دسیا نہ پیسہ کبڈی کھیڈدا، نہ قد کھیڈدے آ۔ ایہہ محنت اور عبادت کبڈی کھیڈدی اے، لگن کبڈی کھیڈدی اے۔ ایہہ چشتیاں توں آیا اے، جتھے ٹاویں ٹاویں پلیئر ہوندے آ، اور چشتیاں توں آ کے فیصل آباد دے وچ سب توں زیادہ منگ اے کھڈاری دی۔ طلحہ، رب تینوں ہور عزت دیوے، چڑھدی کلا دے وچ رکھے۔ طلحہ جٹ چشتیاں والا وی گراؤنڈ دے وچ۔ لے بئی دوجی ٹیم۔ 409 آزاد کبڈی کلب آؤ جی، مہربانی کرو جی۔ 409 آزاد کبڈی کلب زیر سرپرستی چوہدری ماہد کاہلوں صاحب یو کے، چوہدری نوفل کاہلوں صاحب یو کے، کوچ کبڈی جناب استاد فرخ ریاض، میرے علاقے دی کبڈی دا اک اچا سچا ناں، اک وڈا ناں، انشاءاللہ تعالیٰ بڑا تگڑا کلب لے کے گراؤنڈ دے وچ پج رہیا۔ اور اودھر گل کراں تے ایس ویلے مولوی راشد صاحب نویں چک والے، جناب ویلکم، جی آیاں نوں، کوچ کبڈی داتا کبڈی کلب نواں چک، تحصیل شورکوٹ، ضلع جھنگ۔ اور نال نال میں ویکھ رہیا ایس ویلے مینوں نظر آؤندے ہوئے فوجی اشرف ناگرہ صاحب، فخر اک اگ ناگرہ کبڈی کلب۔ بہت مہربانی فوجی صاحب، تہانوں وی ویلکم۔ تے انشاءاللہ تعالیٰ ٹیم آ رہی اے، اوس ویلے تک میں فیر اج دی ایہہ سٹیج ریسیپشن ول جانا جناب۔ ایدھر میں ویکھ رہیا بھائی شہباز راجپوت 316 والے، اوہناں دے نال نال جناب ساڈے لیجنڈ کبڈی پلیئر اظہر جٹ صاحب 411، اور نال نال میں ویکھ رہیا جناب چوہدری خالد حسین پٹواری صاحب 411۔ ایہناں نوں کر لینے، کر لینے۔ اور جناب شکریہ ادا کردا جناب شہید الغنی المعروف مٹھو صاحب 410، اور ایہدے نال نال میں بابا خادم 410۔ کیا بات جی، بڑے دیر توں اس ٹورنامنٹ دا انتظار بابا خادم کر رہیا سی، اج اپڑے نیں۔ اور نال نال ساڈے چیف آرگنائزر کبڈی ٹورنامنٹ جناب چوہدری عابد جمیل چشتی صاحب 411، سر بڑی مہربانی جناب دی، تشریف آوری دا بے حد ممنون۔ چوہدری خلیل الرحمان صاحب 410 والے، بڑی مہربانی سر جناب دی، تشریف آوری دا شکریہ۔ بھائی شبیر صاحب 315 والے، عبدالرزاق گل صاحب، دوویں سابقہ کبڈی پلیئر، ایہناں دا وی سواگت۔ اور جناب حاجی خادم حسین صاحب 326 والے، سابقہ کبڈی پلیئر، بہت شکریہ، بڑی مہربانی۔ چوہدری پرویز صاحب 326 والے، بہت شکریہ، بڑی مہربانی۔ آؤن والے ہر مہمان دا سواگت، آؤن والے ہر پلیئر دا سواگت، اور جنے وی ساڈے لیجنڈ پلیئر آئے ہوئے آ، اسیں ساریاں دا سواگت کردے آں اور شکریہ ادا کردے آں۔ اور ایدھر ساڈے جناب چوہدری رفاقت صاحب، حمزہ شوز، مین بازار شورکوٹ کینٹ 411 والے اپنے نیں، ایہناں دا وی شکریہ، بہت مہربانی۔ ہاں جی، کیا بات ہے جی سر، ویلکم جی۔ نہیں، باؤ صاحب، پپو پان شاپ، رفیقی چوک، شورکوٹ کینٹ، سر ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور جناب دی تشریف آوری دا بے حد ممنون جی۔ جی، سائیں صاحب، ایدھر ساڈے پریاں دے پردھان جناب، ویلکم، ست بسم اللہ، رانا ظہور احمد منجھ چیئرمین 409 والے جناب، بسم اللہ، ست بسم اللہ جناب، جی آیاں نوں۔ رانا ظہور احمد منجھ چیئرمین 409 جناب تشریف لے کے آئے جناب، نال ڈاکٹر احسن صاحب 409، ڈاکٹر صاحب تہاڈا وی سواگت ہے۔ رانا ظہور احمد منجھ 409 والے جناب، میرے سٹیج دی زینت، ست بسم اللہ، دھن بھاگ۔ آزاد کبڈی کلب آؤ یار، آزاد کبڈی کلب گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ایس سمیں کاشی سندھو چرچے جیہندے ہوئے آ پاکستان دی کبڈی دے وچ۔ کاشی سندھو اپنے ببر شیراں دے نال گراؤنڈ دے وچ ٹیک ورک نال موڈھے نال موڈھا لا کے کھڑ گیا۔ دوجے پاسے آزاد کبڈی کلب 409 آ جے۔ ایدھر ساڈے سٹیج دی زینت جناب ون اینڈ اونلی جناب رانا ظہور احمد منجھ چیئرمین 409 کاپے، جناب ڈاکٹر احسن صاحب 409، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ وڈیاں چدھراواں تے وڈیاں گلاں، کساناں دے ساہن پروہنے، خاناں دے خان پروہنے، ایہہ خاناں دے خان پروہنے ہوندے آ سائیں جاج صاحب۔ جی۔ ظہور احمد منجھ، ٹیم ہی دوئے پاسے پرکھی دی۔ جی۔ لو جی، ٹیم ایس ویلے گراؤنڈ اپڑدی ہوئی 409 جناب نوں، ڈاکٹر صاحب ویلکم۔ ایدھر ٹیم اپڑدی ہوئی ایس ویلے 409 آزاد کبڈی کلب، زیر سرپرستی جناب چوہدری واحد کالو صاحب اپنی ٹیم دی کردے ہوئے سرپرستی، باہمراہ جناب کوچ کبڈی استاد فرخ ریاض گھوڑا، محکمہ پاکستان آرمی۔ لو ایس ویلے سب توں اگے ایس ویلے ویکھ رہیا بلال، اوہدے نال نال میں ویکھ رہیا عبدالرحمان مانا، اوہدے نال نال میں ویکھ رہیا اسامہ کالو، اودھر منصور جٹ، ایدھر عارف کاٹھیا، اوہدے نال نال میں ویکھ رہیا خلیل باجوہ، اور اوہدے نال نال میں ویکھ رہیا ایس ویلے بڑے تگڑے ہیرے کھیڈ کبڈی دے۔ انشاءاللہ تعالیٰ ٹیم اپڑی ہوئی آشیش کالو، بلے بلے اودھر عمران مانا، نویں لاہور والا۔ ویلکم جناب، پوری ٹیم نوں ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ جی باجوہ جی۔ حاجی شکیل ٹوکا، آ کجلے والا شکیل ٹوکا، فانا جٹ نویں چک والا۔ آیا میرا چاچا چوہدری طفیل جٹ، آفیسر ایکس پنجاب پولیس 409۔ بڑی مہربانی چاچا جی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ جی، ویلکم جی ویلکم۔ بڑی مہربانی جناب دی، تشریف آوری دا شکریہ۔ اور اودھر ویکھ چاچا عبدالخالق، او جیہنے 20 والے کہندے گراؤنڈ دے وچ وی آئے اپنے ٹوراں دیاں دھماں پائیاں آ، چاچا عبدالخالق جٹ۔ او جیہنوں بزرگ چنگا لگا تاڑی لا دیو۔ ہاں جی۔ ہائے ہائے۔ جی۔ آ نبیل بدیشا میں ویکھ رہیا گراؤنڈ دے وچ، نبیل بدیشا، خلیل باجوہ، عرفان شیخ، فانا جٹ نویں چک والا، عتیق مہر اور اسیس کالو، 357 کالو دی والا پورا سیٹ لے کے گراؤنڈ دے وچ، اور عارف بلٹ ورگے، عبدالرحمان ورگے، منصور جٹ ورگے کھڈاری، آزاد کبڈی کلب 409، فرخ ریاض کالو۔ میں نا ہمیشہ جد وی جتھے میچ ہویا، جتھے وی لیجنڈ پلیئراں دا نام آیا نا، فیمس کھڈاریاں دا، اوتھے تہاڈے سواگت سپوت دا ناں لیا، فرخی گھوڑے دا۔ فرخی گھوڑا اوہ ریڈر ہویا جد سوشل میڈیا دا ایڈا دور ہے نہیں سیگا۔ اوس ٹائم دے وچ وی اینی فین فالوئنگ ایس کھڈاری دی میں ویکھی اے کہ لوکی ٹورنامنٹ دیاں ڈیٹاں نہیں سی رکھدے ہوندے کہ فرخی the debt نہیں ویہلی ہیگی، اسیں فرخی کھڈاؤنا تے ٹورنامنٹ کراؤنا اے۔ ایہہ مان رہیا فرخی نوں۔ اور لیجنڈ ہویا، سپیڈ سٹار ہویا اپنے ویلے دا۔ لقب دتا گیا میرے گراؤنڈ دے وچ۔ اور ماہا کہلوں یو کے والا میرا شہزادہ پنجاب دا۔ اور میں بھائی سہیل انجم، بھائی خرم ہوریں نظر نہیں آ رہے اج مینوں۔ مہربانی باجوہ جی، بہت شکریہ۔ اور ایدھر جناب ساڈے چوہدری طفیل جٹ صاحب، آفیسر پنجاب پولیس، 409 والے، جنہاں ولوں ساڈے نال پریتاں محبتاں اپنیاں، بہت شکریہ، بہت مہربانی۔ اور ساڈے اس سٹیج دے لاڑے انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد اوہ شخصیت اج اس سٹیج تے آ رہی آ، جیہنے اس پنجاب دے ضلع ٹوبہ اور کسے وی علاقے دے وچ کسے وی غریب نوں ضرورت ہوئی، اوہنے آواز دتی تے ایہناں نے لبیک آکھیا۔ اور جناب انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد ساڈے اس سٹیج دی زینت بنن گے جناب چوہدری عامر افتخار صاحب، آفیسر سی سی ڈی پولیس ضلع ٹوبہ، اور جناب صدر صراط مستقیم فاؤنڈیشن ٹوبہ ٹیک سنگھ، ضلع ٹوبہ ٹیک سنگھ پاکستان۔ انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد ساڈے سٹیج دی بنن گے زینت، اوہناں نوں وی ویلکم آکھاں گے، جی آیاں نوں آکھاں گے۔ اور جناب عامر افتخار صاحب، آفیسر سی سی ڈی پولیس ضلع ٹوبہ اور صدر صراط مستقیم فاؤنڈیشن ضلع ٹوبہ جی۔ ہاں جی، لے بھئی میچ اسیں شروع کرائیے، میچ شروع کرائیے جی۔ وسیم پیر محل، سنی اٹھوال، نویں ریفریاں دے وچ نا بہت سیانا ریفری اے جی ایہہ سنی اٹھوال، ینگ میچ ریفری، عبدالباسط رندھاوا انٹرنیشنل میچ ریفری، نال نال سر گل حسین۔ گامی نہیں نظر آ رہی مینوں، کتھے اے گامی؟ لکی اے اک تاں۔ ہاں، نال نال جی کامران آ 328 والا، تاں غلام محمد گامی۔ میرے تاں 5 فٹ نہیں ہویا۔ میں جد ایہہ کبڈی دے گراؤنڈاں چ آیا نا، ایہہ 5.75 فٹ دا سیگا، 4.25 دا رہ گیا کبڈی دے میچ کرا کرا کے۔ ہجے وی اسیں قدر نہ کریے گامی دی، فیر ماڑی گل آ۔ کبڈی دے وچ ریفریاں دی ماں، کبڈی دے وچ ریفریاں دی ماں۔ یار، اک دفعہ ساڈے اس بزرگ ریفری واسطے تاڑی لاؤ ذرا، زور دے نال تاڑی جی۔ اللہ جاندا، کوئی وی گراؤنڈ، کسے وی تھاں تے اگر گراؤنڈ سجیا تے ریفری استاد گامی صاحب، کیا بات جی، اللہ پاک ایہناں دی حیاتی کرے۔ بہت شکریہ جی۔ ہاں جی، میچ بھائی، اک تاں اک اک کوچ توں علاوہ باقی بندے باہر آؤ۔ اک اک کوچ توں علاوہ باقی باہر نوں ہووو یار۔ احسان دانش، بسم اللہ۔ احسان دانش میرا شہزادہ 311 اور بھائی خرم 409۔ ہاں، کتھے فنانس سیکرٹری ساڈا کتھے اے؟ سہیل انجم کتھے اے؟ رب ٹوبہ کبڈی فیڈریشن the finance secretary آ۔ ٹوبہ کبڈی فیڈریشن نوں جوائن کیتا جی ماہا کہلوں نے اور تاں فرخ ریاض کہلوں 409۔ بھائی جی، میچ شروع کراؤ جی، میچ کرائیے شروع۔ لے بھئی جیہڑا بندہ تجمل باجوے نوں اج وی پیار کردا، اک واری قسم لگے تاڑیاں مارو تجمل باجوے دے اس کبڈی کپ دے لئی۔ تجمل باجوہ میموریل کبڈی کپ 410 دی دھرتی دے اتے، کہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیا ماہیا گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برسوں ٹھڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ ایتھے پارس کنے کی کھٹیا، گل آپو اپنی نشتاں دی۔ ایہہ دھرتی پیار پریتاں دی، ڈھولیا ماہیا گیتاں دی۔ ڈاکٹر ایس ایس صاحب، رانا ظہور احمد منجھ چیئرمین 409، میرے سٹیج دی زینت۔ رانا صاحب، کہ رتبے ملن مقدراں نال، بنن مقدر ہمتاں نال، ہمت ستگُر سچا بخشے، نظر سولی ہوئے دیال۔ راجہ کھیلاں۔ اللہ مہر سائیں دی، پے جاندی آ سدھی چال۔ جد سائیں دی مہر ہوندی آ تاں چالاں سدھیاں پیندیاں۔ ایدھر شہزادہ بائی فانا جٹ، جناب نویں چکیا ایہہ، نویں ریڈراں دے وچ نا باہلی منگ آ اس کھڈاری دی۔ عرفان شیخ 359 دنگل، ہارون سوترے دا شاگرد حسیس کالو، 357 چیمے کالو دی۔ منصور جٹ اس علاقے دا سلگ سپوت اور ٹوبہ انٹر تحصیل کبڈی چیمپئن شپ 2026 the best stopper وی ہے جی منصور جٹ۔ نبیل بدیشہ ایس سمیں۔ عمران بھائی، عمران عارف کتھے؟ اوہ ویکھو، تھکیا وچارا سرگی دا اٹھ کے۔ کبڈی میچ کرانے سوکھے؟ میچ کراؤنا، سائیں یار صاحب کہندے آ نا، تن ویاہ کرا لو، اک میچ کرا لو، اک برابر، اینا بندہ تھک جاندا۔ نالے یاری دا پتہ باری تے لگنا نا۔ ہاں جی استاد جی، میچ کدوں شروع کر رہے ہن؟ بھائی وسیم، کبڈی شروع کراؤ یار، نو لیٹ مانے۔ جی سر، دیو وسل، کریے آغاز کبڈی دا اور ناں لئیے اللہ سوہنے دا تے پہلی ریڈ تے ویکھدے آں کیہڑا گبھرو آئے گا، کیہڑا ہک تانے گا تے کیہڑا گھوری پائے گا۔ اج ویکھاں گے سجیا ہویا کبڈی دا پنڈال، دوہے ٹیماں مد مقابل۔ اک پاسے استاد فرخ دی ٹیم، ابھی شیراں دا گبھرو ایس ویلے ریڈ پاؤندا، فانا جٹ لدھیانیا۔ اودھر ڈبل ٹچ دا اشارہ، بھائی وسیم دا اشارہ۔ کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی محمد شکیل المعروف شکیل ٹوکا کجلے والا، بولدا تاں ویسے شکیل ٹوکا۔ اچا لما قد اس کھڈاری دا، اک نہیں پکڑدا ول، اکو جیہے قد دا، صدقے پراں ہٹ جا نی پھل چڑھیے۔ تاڑیاں تے مار یار سارے رل کے اک واری لالے حیدر لئی۔ لالا حیدر پوائنٹ دا وادھا کردا ہویا عتیق ویرے کبڈی کلب دے کھاتے۔ ساجی دوئے پاسے کریو گل ذرا۔ دوجے بنے ایس ویلے استاد فرخ ریاض دا چیلا چوہدری محمد عرفان المعروف فانا جٹ لدھیانیا۔ ٹکر، ٹکر سرے دی، پر اودھر ماری چھال لا کے زور پٹاں نال، اکھ دی جھمک چ کمال جیہا ہو گیا۔ پوائنٹ the کردا ہویا وادھا ایس ویلے فانا جٹ۔ دوجے بنے آ گیا جے طلحہ۔ چل بئی طلحہ سوہنیا، پا بھرماں سریر تے گل چوڑی چھاتی آ کبڈی دے میدان وچ۔ ایس ویلے چڑھت، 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 عرفان شیخ لگا، لیکن پوائنٹ ہو گیا طلحہ جٹ دے کھاتے جی۔ ہاں جی، شکیل ٹوکا دوئے پاسے آ گیا جی۔ محمد شکیل ٹوکا نواں لاہور دیوں، کجلیاں دے وچ، کجلیاں وچ وسدا ہے۔ بی are be kabaddi کلب ولوں کھیڈدا جی ایہہ محمد شکیل ٹوکا۔ کھلاریاں باہاں، گل چ انیاں باہاں لمبیاں اور چھاتی پوری چوڑی ہے جوبر دی۔ پولے پولے پپ، کدی سجے کدی کھبے۔ علی جوڑا لگیا جی، علی جوڑا عتیق ورک آلا، علی جوڑا صدقے۔ یار تاڑیاں مارو سارے رل کے۔ رانا ظہیر احمد منج صاحب، ڈاکٹر ایس ایس صاحب پوری ٹھڈ لے رہے آ، مٹھو گل ہوری پوری ٹھڈ لے رہے کبڈی دی صاحب۔ پانی ہو گیا؟ پانی پہنچاؤ جی۔ آ دیو یار، ماڑا جیہا اکھ چ پانی پاؤن دیو۔ اچھا، پانی لیاؤ جی، 1 منٹ جی۔ ادھر جی آیا جے سلیمان قصائی۔ چل بئی قصائی سوہنیا، پا کبڈی۔ کھیلا جٹ کھڑا، آشیش کالو کھڑا، عرفان شیخ تے نبیل بندیشہ لگا جے ایس ویلے۔ نبیل بندیشہ پاکستان آرمی بلے بلے کراؤن واسطے دھون تے ہتھ دھری، دھون تے ہتھ دھریا۔ بڑی ہوئی ویڑی بغل بھری ہوئی، دھن دھن والا ماحول، بلے بلے والا ماحول، بلے بلے نی کبڈی اے، شاوا شاوا نی کبڈی اے۔ آؤ جگ اتے رہن سدا نی چڑھائیاں تیریاں، ایہو رب اگے سدا نی دعاواں میریاں۔ اک دفعہ نبیل بندیشے واسطے زور دے نال تاڑی جی۔ واہ جی واہ، کبڈی دا سواد بندا ہویا، کبڈی دا سواد بندا ہویا جی۔ دوجے بنے عتیق مہر، استاد ہارون مسیح دا چیلا، ایس ویلے ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ چل بئی گورا رنگ، کہ گورے رنگ تے دوپٹیاں دی چھاں کر کے، دل لے جا نکی جیہی ہاں کر کے۔ ویکھدے آں دل لین واسطے کیہڑا ودھیا۔ فیر ایس ویلے فخر رندھاوا۔ آؤ، آؤ ویکھیں، اکو جیہیاں جوانیاں، اکو جیہے رنگ، کھیب کھیب پوری آ، دھکڑ توڑے پورے آ۔ اودھر رشین ٹینک، اودھر رندھاوے دا فخر، رندھاوے دا فخر۔ آ کاشی سندھو والا چیلا جی ایہہ، کاشی سندھو والا رندھاوا جی ایہہ۔ پوائنٹ ایس سمیں پکڑدا وا جوڑدا اپنے کلب دے کھاتے۔ عتیق ورک کبڈی کلب 245 کاپے تلونڈی دے کھاتے۔ ٹائم آؤٹ دی منگ اے جی ایس سمیں عتیق ورک ولوں، ٹائم آؤٹ دی منگ کیتی گئی اے۔ لے بئی ایہہ ٹائم آؤٹ جی، ٹھیک اے جی۔ عتیق ورک ولوں ٹائم آؤٹ دی منگ کیتی گئی اے۔ سٹ لگی، اللہ پاک مہر کرے۔ پکڑدا بجھلکی دی سٹ لگی اے۔ میرے پانی پہنچاؤ جی گراؤنڈ دے وچ، انتظامیہ ضرور۔ رب چودھری، رب رانا ظہور احمد بٹ چیئرمین 409، بٹ ریاست صاحب، ویلکم، ست بسم اللہ۔ اور میرے گراؤنڈ دے وچ کلا ای لکھاں ورگا جٹ آ جی ایہہ، مہت کہلوں، جناب 409، نال نال جناب نوافل وی اے، نوافل کہلوں یو کے، جناب مہت کہلوں، ہال آف you کے، جناب احسان دانش 311، بھائی خرم 409، اور فرخ ریاض کہلوں کہ متراں دا ناں چلدا، جیویں چلدی اے AK-47، Farrukhi گھوڑے دا اج وی ناں چلدا۔ کہندا نا کہ سانوں ویلی بندے نیں اج دے نیانے بلیے، اسیں بولدے نئیں کھنڈ ہاں پرانے بلیے۔ رومال ہے کسے کول تاں دیو یار، کسے بندے کول رومال ہے تاں پلیئر تے بنھنا اے۔ دے جاں گے، بعد چ دے جاں گے، دے دیو۔ واپسی کرنا۔ جی، اودھر ویکھاں تے ایس ویلے احسن سندھی 410 والا، ایس ویلے نوفل کہلوں دے نال، اوہدے نال نال خرم جٹ 407 والا، چودھری رفاقت جٹ صاحب 411 والے، پوری سنگت ایس ویلے بیٹھی ہوئی۔ فوجی منظور صاحب 411، ایکس پاکستان ایئر فورس، سابقہ لیجنڈ کبڈی پلیئر، کیا بات جی، جنہاں دے بہت تگڑے ہیرے، انشاءاللہ تعالیٰ دیہاتی کبڈیاں دے وچ بڑے تگڑے ناں کماؤندے ہوئے۔ اودھر اج گل کریے تے اوپن کبڈی 410 دی لاجاں بھاگاں پریتاں والی دھرتی تے ساڈا ویر چودھری عمران عارف صاحب نے پورا ٹھٹھ بنایا ہویا، نال 410 والے سارے پنڈ نے پورا موڈھا لایا ہویا۔ ساریاں دا دھنواد کردے آں، بنڈل آف thanks کردے آں کہ جنہاں نے ایہہ ایڈا سوہنا کبڈی دا سجایا ہویا پنڈال۔ اور پہلا مقابلہ ہوندا ہویا 409 آزاد کبڈی کلب اور 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب دے مابین پہلے واٹر بریک دی چلدا ہویا کھیڈ۔ اور انشاءاللہ تعالیٰ بڑا تگڑا پلیئر ایس ویلے کھیڈدے ہوئے اور نال نال تگڑا کھیڈ ساڈے درشک ویراں نوں ویکھن واسطے ملدا ہویا۔ ویکھاں گے جی، آؤ جی، کہ ریڈ تے لؤ۔ ایس ویلے اچا لما قد، سرو دے بوٹے ورگا، کہ کلی یار دی سورگ دا جھوٹا، تے اگ لاواں کوٹھیاں نوں۔ انٹرنیشنل کھڈاری گیا جے رانا حیدر، پر دوسری کنی توں خلیل باجوہ، خلیل باجوہ ایس ویلے، اوہ دوویں بھڑدے ہوئے بھوئیں تے دھکڑ دھوڑے وجدے ہوئے۔ اوہ ویکھ جیہڑا زور کبڈی چ چاہیدا اے، اوہ ٹل خدا ضرور پایا۔ انج پاؤندے مخالف نوں ہتھ ساقی، جیویں لوہار لوہے نوں جبور پایا۔ خلیل باجوہ تے رانا حیدر، بلے بلے بلے، پنج نعرے پنج تنی سوا لکھ، نعرہ حیدری۔ واہ علی۔ لے بئی دوئے پاسے پوائنٹ ایس ویلے کھیلا باجوہ، 321 سیوال والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی پھانا جٹ نویں چک والا۔ آیا ای جٹ کہ ڈولے چ مورنی بنائی جٹ نے، ضد پوری کر کے وکھائی جٹ نے۔ بڑے بڑے جاپھیاں دے دل ڈول گئے، ریڈ جدوں پڑ وچ پائی جٹ نے۔ بڑے بڑے جاپھیاں دے دل ڈول گئے، ریڈ جدوں پڑ وچ پائی جٹ نے۔ جانی جٹ، اودھر وی جپھا تاں اودھر وی جانی جٹ دیاں لگاں پوریاں چل رہیاں۔ اور بھائی وسیم پیر محل، پوائنٹ ایس ویلے جانی جٹ سر شبیر والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ عتیق ورک کبڈی کلب اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ تگڑی چل رہی کبڈی ایس سمیں 410 دی بھاگاں والی دھرتی، بھائی عمران عارف جٹ دے پنڈ، تجمل باجوے دے شاگرد دے پنڈ ایس سمیں تگڑی چل رہی کبڈی۔ رب مہر کرے۔ آ گیا جی چشتیاں والا جٹ، مدرا وجود اے اور پورا بھرماں جثہ اے، جوانی پوری سانبھی اے۔ محنتاں پنڈے چ جھاتیاں ماردیاں منڈے دے وچوں۔ دیکھ پورا لش لش کردا پنڈا چشتیاں والا جٹ۔ نبیل بدیش ماریا جی عرفان شیخ نوں ٹچ اور پوائنٹ ایس سمیں طلحہ جٹ چشتی والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ محمد شکیل ٹوکا دوئے پاسے بولدا تاں واسی۔ ایدھر میں ویکھ رہیا ایس ویلے شکیل ٹوکا۔ چل بئی ٹوکیا پا کبڈی۔ اج ویکھاں گے کیہدے نال ہوئے گی ٹکر۔ سک توں اک ودھ سان، فیر ڈبل ٹچ the اشارہ۔ بھائی گیند نہ بلا، ساڈی کھیڈ کبڈی۔ رزاق گل صاحب، بندہ کلے نوں کلا، بندہ کلے نوں کلا۔ اودھر میرا ویر وقاص جاٹر، نویں پنڈیا شیر، کھیڈ کبڈی دا ہیرا، ویلکم ویر جی، ویلکم، شیکے جٹ دا ویر۔ اودھر فیر گل کراں تاں سلیمان قصائی، سلیمان قصائی ایس ویلے بالکل لہری عمر دے وچ ریڈاں پاؤندا ہویا۔ لگا جے خلیل باجوہ، پھاٹک، کبڈی دا پھاٹک کی بنے گا؟ آہا! پوائنٹ ہو گیا سلیمان قصائی، اوہدے کھاتے، عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ آؤ جی دوجے بنے جی، ایس ویلے 320 شکیل کبڈی کپ، اوہدا بیسٹ ریڈر، فائنل دا جیتو عارف بلٹ، جیہنوں عارف کاٹھیا وی آکھدے آ، پر اودھر کہندے فخر رندھاوا، فخر رندھاوا چیڑا جاپھی ایس ویلے لگدا ہویا۔ اور لگدے زور جواناں دے، پڑ پے گئے سانھاں دے، کبڈی دے میدان وچ آ پتے لگن گے جاناں دے۔ رگڑا، رگڑا، پوائنٹ ہو گیا فخر رندھاوے دے کھاتے۔ سائیں جی کہندا، اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں۔ نمبر دسو جی کنے کنے آ؟ پہلی واٹر بریک ہے۔ پہلا سیمی فائنل تجمل باجوہ میموریل کبڈی کپ 410 کپ ہے۔ لے وی 6 پوائنٹ آ جی۔ آزاد کبڈی کلب 409، عتیق ورک کبڈی کلب 345 پوائنٹ 11۔ 6-11۔ پہلی واٹر بریک، پہلا سیمی فائنل۔ جناب رانا ظہور احمد منچ صاحب، ڈاکٹر اسد صاحب، بھائی مٹھو گل ہوری، علی جٹ ٹوبہ، جناب ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھنڈے متھے کھلیاں بانہاں۔ سواگت ہے میرے ساریاں پراہنیاں دا، لائیو جڑے ہوئے متراں دا۔ ہاں جی، شاہ صاحب سعودیہ توں لائیو ٹھڈ لے رہے آ۔ ٹوبے دی کبڈی دے وچ، گوجرے دی کبڈی دے وچ بہت زیادہ سیوا۔ عتیق ورک کبڈی کلب the promoter جناب حاجی شاہ صاحب چک تے 157 گابے چیتے سعودیہ توں لائیو ٹھڈ لے رہیا جی۔ جناب، بہت بہت شکریہ جناب، لائیو ٹھڈ لے رہیا جناب میرا شہزادہ بھائی راجہ نعیم علی ظفر، شورکوٹ کینٹ والے، لائیو چس لے رہیا جی 410 تجمل باجوہ کبڈی کپ دی۔ راجہ صاحب سواگت ہے، متراں دا ٹھٹھ، بہت زیادہ شکریہ۔ راجہ نعیم علی ظفر، شورکوٹ کینٹ۔ بھائی جی، رش ختم کرو گراؤنڈ دے وچ یار۔ جی، ایہہ شوٹنگ والی بال دے پلیئر وی نیں تے بڑے وڈے پروموٹر وی نیں۔ راجہ نعیم ظفر صاحب شورکوٹ کینٹ والے، ایہناں دا سواگت۔ اور جناب، اودھر پے گئی جی ریڈ، ایدھر ایس ویلے ریڈ ویکھ رہیا ایس ویلے طلحہ جٹ، بھرمیں سریر دے نال ریڈ پاؤندا ہویا۔ ویکھاں کیہدے نال ہوئے گی ٹکر۔ لگا جے منصور جٹ، لیکن پوائنٹ ایس ویلے لمی بھاج، ہوا دے بلے سوار، پوائنٹ جوڑدا ہویا طلحہ جٹ اپنی ٹیم دے کھاتے جی۔ ہاں جی، شکیل ٹوکا دووے پاسے آ گیا کہ اچا لما گبھرو دلیر لگدا، بھابیے نے منڈا مینوں کوڈی the player لگدا، بھابیے نے منڈا مینوں کوڈی the player لگدا۔ پر دووے پاسے وی علی جوڑا جیہڑا بھائی وڈے وڈے ریڈراں نوں لگدا تاں دسدا، عتیق ورک دا شیر۔ پر شکیل ٹوکا، ٹوکا، ٹوکا۔ آئی ٹوکا، شکیل ٹوکا نویں لاہور والا پوائنٹ the وادھا کردا ہویا۔ تگڑی چل رہی کبڈی، انٹرنیشنل کبڈی کھڈاری رالا حیدر دووے پاسے، کاشی سندھو دا شاگرد ایس سمیں کہ پوٹیاں نال پنیری لائیے، کاشی سندھو کہ پوٹیاں نال پنیری لائیے، بن جاندے نیں رکھ، جاندے رکھ نیں چھاواں کردے، کٹے جاندے دکھ، تے ہس سندھاں دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے، لوبھ لالچ ڈھڈ چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ بدیشا، نبیل بدیشا، تاڑیاں مارو یار، میرے ساہ نے ساہ نہیں ڈکیا۔ نبیل بدیشے نے کیتا پوائنٹ the وادھا ایس سمیں 409 آزاد کبڈی کلب دے کھاتے۔ ویر جی، تھوڑا جیہا انفٹ ہے نبیل بندیشہ، لیکن بہت تگڑا جاپھی ایس ویلے بہت ہی تگڑے سٹاپ کردا آزاد کبڈی کلب ولوں۔ دوجے بنے فیر ایس ویلے آیا جے، آیا چیلا، استاد فرخ دا چیلا کہندے، آیا عرفان بھلر، بھلر جٹ۔ چل بھلرا پا کبڈی، اج ویکھدے آں پرے کنی تے فخر رندھاوا نال میں ویکھ رہیا ایس ویلے۔ ایہہ لگ گیا جے فخر رندھاوا، بلے بلے والا ماحول، پٹ چیرن دی کردا ہے کوشش اور قینچی لگدی ہوئی، لگدے زور جواناں دے، بلے بلے والا ماحول۔ ٹک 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 گھڑی دی آواز، اگے نوں ٹردا ہویا۔ او پھاٹک بند، پوائنٹ ایس ویلے فخر رندھاوے دے کھاتے۔ صدقے رندھاویا صدقے، کہ جٹا سرعام توں تاں دھکا کردا اے۔ اور ساڈا چلدا دھکا اسیں تاں کردے۔ 410 والے تاڑیاں مارو، ایہناں دے کیہڑے یونٹ سٹدے آ۔ تاڑیاں مینوں۔ مینوں پتہ اے ایس علاقے وچ لگدا ایتکی آلو زیادہ بیجے۔ باجوہ جی، ایدھر ویکھو۔ آیا جے طلحہ جٹ، چل بئی جٹا، کہ پھتک دے ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں۔ او جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نئیں جھلیاں۔ ویکھ لشکارا ذرا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی اج آیا پت جٹاں دا۔ او جٹ ویہر گیا اج جٹاں دے پنڈ دے وچ۔ جٹ تاں دھوڑاں پٹی آؤندا، نکرے گھوڑے ورگیاں چالاں۔ دوجے بنے شکیل ٹوکا، لمے قد والا، اک ڈولے تے سکھا تویتڑی۔ اللہ سوہنا خیر کرے، مہر کرے، کرپا کرے۔ اودھر ویکھیں ڈاج کرایا، پر کنی والا لگا آشیش کاہلوں۔ جانی جٹ لگا سی، ایس ویلے پوائنٹ the کیتا وادھا شکیل ٹوکے نے۔ آ گیا جی دوجے پاسے سلمان قصائی، سب دا سجن، سب دا بھائی سلیمان قصائی دوجے پاسے بولدا تاں ایس ویلے کیہڑا لگدا اے، کیہڑا ٹھل پاؤندا اے۔ آ لگا ای منصور جٹ، تاں فرخی دا شیر، مہت کاہلوں دا شیر۔ آ انٹر تحصیل کبڈی چیمپئن شپ 2026 the best, 1 لکھ روپے the best جاپھی لگا جی ایس ویلے مہت کاہلوں ہوراں دا۔ آ چاچے عارف جٹ دا شیر پت منصور جٹ ایس ویلے پائی آ ٹھل، پوائنٹ the کیتا وادھا ایس ویلے آزاد کبڈی کلب 409 دے کھاتے۔ دوجے پاسے آ گیا جی عارف بلٹ، مہت کاہلوں ولوں اعلان عارف بلٹ لئی وی کہ موٹر سائیکل نال مان سمان ہووگا 409 والے کبڈی کپ دے۔ عارف بلٹ دا مہت کاہلوں ولوں اعلان کیتا گیا جی۔ ایہہ ٹوبے والی کبڈی چیمپئن شپ دے وچ ایہدی پرفارمنس دیکھ کے مہت کاہلوں سنیارے دی اکھ والا ساڈا پروموٹر، میرے گراؤنڈ دی زینت۔ ایدھر آ گیا جی عارف بلٹ، ٹکر، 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 جانی جٹ، جانی جٹ۔ آ پھاٹک بند کیتا سر شمیر والا جٹ نے، پر آ صدقے پوائنٹ ایس ویلے بھائی وسیم پیر محل پوائنٹ ریڈر دا جی ایہہ۔ گامی دی وسلا، پوائنٹ دھاوی دے کھاتے جڑدا ہویا۔ جناب دوجے پاسے مہت کاہلوں یو کے میرا بھائی جی، دوجے پاسے رانا سوریا احمد منج صاحب، چیئرمین 409 گاپے، میرے سینئر ڈاکٹر حسن صاحب، ساریاں چدھراواں پگاں نوں سواگت اے۔ رانا حیدر دوجے پاسے آ گیا۔ کہندا دھرتی دا دل دھک دھک کردا، جد توں پاویں ریڈ، توں سورما پنجابی پتر، تیرے ورگا کھیڈ، مولھیاں وانگوں پنیاں تے ہے چھاتی جیویں چھیڑ، جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ رانا حیدر پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے اپنے کلب دے کھاتے، عتیق مہر کبڈی کلب دے کھاتے۔ سائیں جی عتیق مہر دوجے پاسے آ گیا جی۔ دوجے بنے ایس ویلے عتیق مہر پاکستان آرمی۔ چل وی عتیق مہرا سوہنیا، پا کبڈی۔ ایس ویلے گل چوڑی چھاتی لے کے پاؤندا اے ریڈاں چڑھ چڑھ کے، ویکھدا زمانہ ایہنوں کھڑ کھڑ کے۔ اج کہندے درشک ویر وی پبھا بھار ہوئے نیں۔ عتیق مہر دی ریڈ، پر اودھروں ایس ویلے جاپھی کہندے جیہڑا لگا، ہاں، علی جوڑا لگا تلونڈی والا۔ بلے بلے، ایہہ کی بنے گا؟ ڈاج پوری آ، کھیڈ پوری آ، للکلے پورے آ، پر اودھر ہندے نزدیک ہون دا فائدہ، ہندیاں دے کول بھیڑ پے گیا سانڈھاں دا۔ دیکھنے پینا جی۔ او بھا جی، ٹائم کیپر نوں تاں دسن دیو، ریفریاں نوں دسن تاں دیو۔ ہاں جی، ہاں جی، نمبر ریڈر دا جی ایہہ۔ جی، نمبر ریڈر دا۔ دھاوی دے کھاتے جی ایہہ لکھیا گیا۔ ہاں، آ بابے کولوں پچھ لؤ، بابے نوں بہت پتہ۔ میرا بابے دا ناں کی اے جی؟ بابا عبدالخالق نوں پچھ لؤ۔ بابا جی، تھوڑا جیہا پچھانہہ آ کے رکھ لؤ جد پلیئر کھیڈدے ہوندے آ۔ ہاں جی، ایس ویلے تے چیناں دا سپیئر پارٹ وی کم نئیں کردا۔ ایس عمرے تینوں پتہ ہوندا۔ میرے خیال بابا جی زندگی دے وچ نا ایہہ خواہشمند سی کہ آخری ویلے کبڈی آپاں ویکھنی اے گراؤنڈ which کھڑ کے۔ دوجے پاسے جناب لائیو ٹھٹھ لے رہے سارے پریمیاں دا بہت شکریہ۔ چودھری سلمان فیاض وڑیچ سوڈھیاں والا، ننکانہ صاحب کبڈی کلب دا اونر چودھری سلمان فیاض وڑیچ اور احمد گجر دبئی توں لائیو ٹھٹھ لے رہے، سپورٹس سنیما لاہور یوٹیوب چینل والا احمد گجر۔ اشارہ دے رہیا ریفری ساڈے۔ بھائی واحد جی، فیصلہ کرو۔ ٹائم آؤٹ۔ ٹائم آؤٹ جی ایہہ۔ اگلیاں ٹیماں یار کٹ کر لو۔ شکیل جٹ کبڈی کلب 320 اور شاہین کبڈی کلب 316۔ ٹیماں کٹاں کر لو جی اگلیاں۔ شکیل جٹ کبڈی کلب 320 اور شاہین کبڈی کلب 316۔ ٹیماں دوویں کٹاں کر لو جی۔ ایدھر جیہڑے میرے ریفری جیوری اے، پوائنٹ ریڈر دے کھاتے جی ایہہ۔ ایہہ کی اے جی؟ ریویو جی ایہہ تہاڈے ولوں ریویو، عتیق ورک ولوں پوائنٹ ریفریاں نوں تاں ریڈر دے کھاتے جی نا۔ ریویو چیک کر لو ٹائم سر ای۔ مہت کہلوں میرا ویرا، مہت کہلوں میرا ویرا، جناب شہزادہ 409 والا، لکھاں روپے کبڈی دی سیوا کرن والا ایہہ۔ اور کہندے نیں جیہدے خون چ کبڈی ہووے، بھل نہیں سکدا، چاہے ولایت وی چل جے۔ ایہنے ثابت کیتا ایہہ مہت کہلوں نے۔ ولایت وسدا لیکن کبڈی خون دے وچ رچی ہوئی ہے۔ جناب ایہہ بہت شکریہ میرے بھائی دا۔ اور جیہڑے ٹوبھے دا سب توں کامیاب ایونٹ وی 409 والا ایہہ کراؤندے آ، سب توں زیادہ جیہڑا اپ ٹو ڈیٹ ایونٹ ہوندا نا، جیہنوں کہندے آ کہ نواں کجھ کرنا، 409 وچ ہوندا۔ ہاں جی، کھیڈ کیری آن کرو جی۔ ایہہ باجوہ جی، چودھری مہت کہلوں آپ وی بہت تگڑا سٹاپر رہیا۔ یونیورسٹی لیول تک ساڈے ویر نے کبڈی کھیڈی آ، بہت ہی تگڑا جاپھی سی جی۔ بھا جی، ہن کی رولا وا؟ کو کلیئر کر دیو۔ بھا جی، دائرہ لگ گیا، لیکن ایہنوں چیک کرو، ٹائم دے نال چیک کرو۔ ہاں جی۔ بھائی، میچ چلدا رکھو، اک جنا چیک کر لے، میچ کنٹینیو رکھو جی، میچ جیہڑا چلدا رکھو۔ کبڈی پاؤ جی، کبڈی پاؤ۔ پساگامی ریفری، کبڈی پاؤ یار۔ طلحہ جٹ آ گیا جی ریڈ توں لگدا، طلحہ جٹ بولوگا دا ہویا سب چشتیاں والا۔ طلحہ جٹ پل پل پاو پٹے آ گراؤنڈ دے وچ۔ بولیا تاں وا جیویں شیر اٹیک بولدا اپنے شکار دے اتے، جیویں جٹ مربعے دی سیر لئی جاندا ہے، ایویں جٹ ایہہ کبڈیاں پاؤندا ہے۔ مدرے جیہے وجود دا، جگرا وڈا۔ آؤ لگے ایس سمیں کھیلا باجوہ اور طلحہ جٹ۔ پوائنٹ ایس سمیں طلحہ جٹ جوڑدا اپنے کلب دے کھاتے۔ عتیق ورک کبڈی کلب توں 145 گابے تلونڈی اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ جی۔ دوجے پاسے آ گیا جی شکیل ٹوکا۔ جی، دوجے بنے ایس ویلے شکیل ٹوکے دی ریڈ، ہلکے ہلکے پمپ دھردا ہویا، مجاجڑاں ورگیاں چالاں چلدا ہویا اور ایس ویلے باز جیہی اکھ دے نال نشانہ بالکل ٹک کر کے لاؤن دی کردا ہویا کوشش۔ ویکھاں گے فخر رندھاوے نال ہو گئی یا ٹکر، پر اودھر لمی پاج کھچ پٹن دی کوشش، پر ہندے نزدیک۔ پوائنٹ ایس ویلے شکیل ٹوکے دے کھاتے۔ دوجے بنے عتیق ورک کبڈی کلب ولوں رانے حیدر دی پئی ہوئی ریڈ میرے مترو۔ چاہ تے بولیا ہے دھاوا۔ پرلی کنی تے میں ویکھ رہیا ایس ویلے تگڑا جاپھی منصور جٹ کھڑا، نال دیکھ رہیا ایس ویلے کھیلا جٹ، عرفان شیخ، ایس ویلے بالکل چار جاپھی تیار۔ اور فیر کنی والا گبھرو ایس ویلے ودھ کے ڈک پاؤن دی کردا ہے کوشش، پر ایس ویلے بالکل تیار۔ اور رانا حیدر، رانا حیدر اپنے آپ نوں کلیئر کردا ہویا پوائنٹ the کر گیا جے وادھا اپنی ٹیم دے کھاتے۔ ہاں جی جناب، جناب بس دی قسم، سسٹم تھوڑی جیہی اکو 2 وجے جیہڑی تہاڈے ساؤنڈ دی تھوڑی جیہی بالکل نارمل جی۔ نمبر دسو جی کنے کنے آ بھائی جی، نمبر دسو کنے کنے آ۔ پہلا ہاف، پہلا سیمی فائنل تجمل باجوہ میموریل کبڈی کپ، 13 پوائنٹ آ جی آزاد کبڈی کلب، عتیق ورک کبڈی کلب دے پوائنٹ آ جی 17۔ 13-17۔ اک واری تاڑی مارو، دونوں ٹیماں لئی تاڑی مارو یار۔ 13-17، پہلا ہاف۔ صحیح جج صاحب کہ اڑو تہاڈی پند جدوں پچ سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا، اگلا وکیاں دے 31 موڑ دا، رج کھیلے تے بگانے پت دا، وجدا ای فراٹا جیویں نیلے فوڑ دا، وجدا ای فراٹا جیویں نیلے فوڑ دا۔ جی، بالکل ایداں ہی آ جی۔ ایہہ 17 اور 13-17 وا، 13-17 چوہاں انکڑیاں توں۔ ٹیماں لائن اپ کرنیاں جی، ٹیماں لائن اپ کرنیاں۔ واحد جی، پہلے ٹیماں لائن اپ کر لو پانی پونی پلا کے۔ جی، چودھری طفیل جٹ صاحب ایس ویلے اشفاق جٹ دے نال پریتاں محبتاں اور خیالات سانجھے کردے ہوئے۔ لو جی، اک کبڈی ٹورنامنٹ دا اعلان سن لو۔ انشاءاللہ تعالیٰ عید توں چوتھے دن بامقام چک نمبر 309 گاف بے، 309 گاف بے، کھیکھا بنگلہ، بڑا تگڑا ایونٹ، چوہاں ٹیماں دے وچکار، چار کھلاڑی اوپن، پہلا انعام 1 لکھ روپیہ، دوسرا انعام 70,000 روپیہ۔ اور اس ایونٹ دے وچ جیہڑے ریفری سدے جان گے، اوہناں واسطے ٹریک سوٹاں دا مان سمان، کمنٹیٹراں واسطے ٹریک سوٹاں دا مان سمان، اور ساڈے ویڈیو بھرا جیہڑے ہیگے آ، جیہنوں سدیا جائے گا، اوہدے واسطے ٹریک سوٹ دے نال مان سمان۔ میرا ویر سنی اٹھوال دی سرپرستی دے وچ بڑا تگڑا ایونٹ، 309 دی دھرتی، کھیکھا بنگلہ، ضلع ٹوبہ۔ جی، سائیں صاحب۔ عید توں چوتھے دن جی۔ اج ٹیماں لائن اپ، سنی اٹھوال، یاراں دا یار، متراں دا متر۔ ٹیماں لائن اپ یار، ٹیماں لائن اپ، ادھر آؤ جی۔ کھڈاری سارے لائن چ آ جاؤ۔ جناب رانا ظہور احمد منج صاحب، ڈاکٹر اسد صاحب، پی ٹی عبدالمجید صاحب، بسم اللہ جی، بسم اللہ۔ ایہہ کبڈی دا موسم میں کہندا ہوندا، کبڈی دے بہت زیادہ آسان تا فیصل کہلوں۔ 350 جی، ویلکم علی نورا جٹ شہید دے استاد محترم پی ٹی عبدالمجید صاحب، بسم اللہ، دھن بھاگ۔ اور مہربانی بھاورا جناب استاد فیصل جٹ صاحب دلما والے، بہت مہربانی استاد فیصل جٹ جی، ویلکم، جی آیاں نوں۔ پی ٹی عبدالمجید صاحب، سپورٹس سیکرٹری ٹوبہ ٹیک سنگھ، بڑی مہربانی جناب دی، تشریف آوری دا شکریہ جی۔ جی سائیں صاحب تشریف لے کے آؤگا جناب ساڈے جناب سیاسی سماجی رہنما، بھلائی چنگے دے کماں دے وچ حصہ پاؤن والے رانا ظہور احمد منج صاحب آؤ، منج صاحب آؤ، جناب ڈاکٹر اسد صاحب آؤ، بسم اللہ۔ جناب ڈھول باجے ٹھاپ، ایس سمیں گل چ ہار مالا اور سواگت کیتا جاؤگا اپنے پروہنیاں دا۔ رانا ظہور احمد منج چیئرمین، جناب ڈاکٹر اسد صاحب 409 والے، جناب ساڈیاں اچیاں سچیاں چدراں بابے سچا سچا نام، جناب رانا ظہور احمد منج چیئرمین 409 والے، جناب نال نال جناب ڈاکٹر اسد صاحب، بسم اللہ۔ ٹیماں وی لائن اپ ہووے یار، ایہہ جد لگے گی نا آپے لائن اپ ہو جانا، اوہناں نوں بہت تجربہ ہے کھڈاریاں نوں۔ جناب رانا ظہور احمد منج صاحب، ڈاکٹر اسد صاحب، ڈھول باجے، کہ رنگلا پنجاب یار ہور سجدا، رنگلا پنجاب یار ہور سجدا، منڈے پا دے کوڈیاں تے ڈھول وجدا، رنگلا پنجاب یار ہور سجدا۔ رانا ظہور احمد منج چیئرمین، ڈاکٹر اسد صاحب، چلو جی، لے کے آؤ جی ٹیماں لائن اپ یار، ٹیماں لائن اپ آؤ جی، بسم اللہ۔ او بھائی جی، ٹیماں لائن اپ کر دیو، مہربانی جی۔ کیا بات جی، ساڈے اج دے سجنی سویر ورگے پروہنے جناب چوہدری رانا ظہور احمد منج صاحب، پرنس آف چک نمبر 409، اور باہمراہ جناب دے ڈاکٹر اسد صاحب 409، تشریف آوری دا شکریہ جی۔ ادھر میرا بھائی میاں رقیب 290 والا، میاں سپورٹس گوجرے والے، خاص طور تے 290 توں کبڈی کپ دیکھنے لئی آئے آ۔ میاں رقیب صاحب، لو you, ست بسم اللہ میری جان۔ لے وی ادھر رانا ظہور احمد منج چیئرمین، جناب نال نال جناب ڈاکٹر اسد صاحب، دوواں ٹیماں نال کر رہیا یادگاری ملاقات۔ اور میرے پہلے میچ دے پہلے پروہنے رانا ظہور احمد منج چیئرمین۔ ہاں۔ ہاں جی، شہید الغنی المرحوم مٹھو جی، نال نال بالکل جناب رانا صاحب دے، شہید الغنی صاحب، بہت بہت یار شکریہ، ویلکم، ست بسم اللہ جناب، جی آیاں نوں۔ جناب رانا ظہور احمد منج چیئرمین، ڈاکٹر اسد صاحب اور جناب شہید الغنی صاحب، مٹھو گل جی، آؤ بسم اللہ۔ ایس سمیں میرے گراؤنڈ دی زینت جناب، بہت بہت سواگت رہیا وی۔ ایسے نال ہی اگلیاں ٹیماں شکیل جٹ شہید، شکیل جٹ کبڈی کلب اور شاہین کبڈی کلب، ٹیماں آ جاؤ۔ اور ویرے اک تاں اک کوچ آ نال، 10، 12 اونج ترے پھردے آ دوواں پاسے۔ ایہہ کیہڑا کم؟ مہربانی جناب، ساڈے اج دے پروہنے دوہاں ٹیماں نال یادگاری ملاقات توں بعد بن کے ساڈی سٹیج دی دوبارہ زینت جناب رانا ظہور احمد منج صاحب، ڈاکٹر احسن صاحب 409 والے اور جناب اوہناں دے نال شہید الغنی مٹھو صاحب، بہت مہربانی، شکریہ۔ دوبارہ سٹیج تے ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ سائیں جی، اک کوچ آ، باقی نال کی لین ہوندے آ یار؟ ایہہ باقی کپڑے چکن والے۔ ہاں، تاں کپڑے چکی نہیں پھردا۔ اللہ دا ناں جے، بغیر بندہ بن بلائے اپنے سٹیٹس چ کمی ہوندی ہے نا۔ جی، شکریہ جناب۔ اپنی ریپوٹیشن خراب ہوندی بندے دی۔ میاں شکیل صاحب 406 والے، بہت مہربانی میاں صاحب، ویلکم۔ اور جناب اوہدے نال نال ساڈا ویر جناب محمد ثقلین 406، بڑی مہربانی چاچے نواز چیئرمین دے سن آف جناب دی تشریف آوری دا بے حد ممنون، محبتاں دا شکریہ جی۔ بھا جی بہہ جاؤ، بہہ جاؤ، ٹک کے بہہ جاؤ ہن۔ ایہہ پپو پان شاپ والے کیوں کھلو گئے؟ ہاں جی، بہہ جاؤ یار سارے ہی۔ او ہیلو بھائی، بہہ جاؤ یار، توں سوٹا پھڑیا، رضائیاں بھرنیاں۔ بہہ جا۔ آ نال دے نوں وی بٹھا لا۔ او بھائی، بزرگو بہہ جاؤ۔ اپنا کیہڑا، بہہ جاؤ، آپریشن تے نہیں ہویا اپنا، بہہ جاؤ۔ ہاں جی، تسیں وی بہہ جاؤ سارے۔ جناب رانا ظہور احمد منج صاحب، ویلکم، ست بسم اللہ۔ جناب ڈاکٹر احسن صاحب، شہید الغنی صاحب، بہت شکریہ۔ پی ٹی عبدالمجید صاحب، ست بسم اللہ، دھن بھاگ۔ پی ٹی عبدالمجید صاحب، سواگت ہے۔ جناب رانا ظہور احمد منج چیئرمین، جناب 409 والے جناب ساڈے لئی دوناں بلاریاں لئی انعام پجدا کیتا ہے۔ رانا ظہور احمد منج چیئرمین۔ جی، اودھر میں شکریہ ادا کردا جناب، ساڈا ویر جناب محمد غضنفر المعروف عبدالغنی سندیلا، 409۔ مہربانی جناب، تشریف آوری دا شکریہ، محبتاں دا شکریہ جی۔ جی جناب چوہدری امتیاز کالو، جناب چوہدری امتیاز کالو صاحب 409 والے، جناب ویلکم ساتھ، بسم اللہ، میرے سٹیج دی زینت راز ہور احمد مانجھ ہوراں دے نال چوہدری امتیاز کالو صاحب۔ جی، بہت مہربانی، شکریہ جناب۔ اسیں ویلکم آکھدے جی آیاں نوں، ساڈے سٹیج دی زینت، ساڈے گراؤنڈ دی زینت جناب راجہ نعیم علی ظفر صاحب اور جناب پرنس آف شورکوٹ کینٹ راجہ نعیم علی ظفر صاحب۔ وسو نال حیاتی ساری، پئیاں وسن تہاڈیاں جوکاں، غیر ہو کے سکیاں سوہریاں توں میں کیوں سرکار نوں ٹوکاں۔ باقی خیر آئی پر تلوار توں گھٹ نہیں، منہ منہ دیاں بولیاں ٹوکاں۔ پھٹ ونجن دا درد مری کوئی نہیں، مینوں مار تے گھتنا اے لوکاں۔ ہاں جی، دوئے پاسے آ گیا جی شکیل ٹوکا، دوئے پاسے بولدا پیا ایس سمیں۔ بھائی عتیق، بہت رش اے یار تہاڈے پاسے یار۔ آ تلونڈی والیو، بہت رش اے یار، بندے تھوڑے جیہے کنٹرول کرو۔ شکیل ٹوکے لگا جی، ایس سمیں باہر کڈھیا۔ آ ڈبل ٹچ پوائنٹ ایس سمیں شکیل ٹوکا 409 آزاد کبڈی کلب دے کھاتے جوڑدا ہویا۔ طلحہ جٹ چشتی والا دوئے پاسے آ گیا جی۔ راز ظہور احمد مانجھ صاحب کہندا نا، محنت کریے تاں چرچے نئیں ہوندے، بدمعاشیاں کریے تے پرچے نئیں ہوندے۔ ایہہ چدھراواں کریے تاں فیر خرچے نئیں ہوندے۔ ایہہ چدھراواں کرن والی چدھرا جی ایہہ۔ راز ظہور احمد مانجھ صاحب ولوں جناب ساڈے لئی 1300 انعام آ گیا جی۔ طلحہ جٹ چشتی والا، او لگے عرفان شیخ، ہارون مسیح دا شیر، 359 ننگل پنڈ آ گوجرے دا۔ آ صدقے شیخا تیریاں لگنیاں، چڑھائی کیتی آ شیخ نے، رکھیا ای تھلے۔ آ صدقے شیخا، عرفان شیخ پوائنٹ دا وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ تگڑی چل رہی آ جناب سائیں اعجاز۔ اک منٹ جی، رانا ظہور احمد مانجھ صاحب دے کولوں انعام جائے گا۔ ہاں، بہت مہربانی۔ عبدالغنی سندیلا صاحب، ڈاکٹر حسن صاحب، بہت شکریہ، بڑی مہربانی، محبتاں دا بے حد ممنون جی۔ کہندے نا کہ دانشمند پچھان کریندے، عاماں سار نہ کائی، لکڑہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ ایدھر آ گیا جے فانا جٹ، آ بھلر جٹ دی پئی ہوئی ریڈ۔ اودھر فخر رندھاوا، کنڈی اڑ گئی فخر رندھاوے دی۔ ایس ویلے کنڈی اڑ گئی، گراری اڑ گئی، گراری اڑ گئی۔ بلے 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 بلے، بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے۔ او جگ اتے رہن سدا نی چڑھائیاں تیریاں، ایہو جگ اتے سدا نی دعاواں میریاں۔ فخر رندھاوا۔ او تاڑی لا دے یار، تاڑی۔ اودھر وی جپھا، جپھے تے جپھا، ٹھا جپھا، جپھے تے جپھا، ٹھا جپھا۔ اودھر وی جپھا، اودھر وی جپھا۔ فخر دا ویر کیتا پوائنٹ the وادھا۔ دوئے پاسے آ گیا جے رانا حیدر۔ چل وی رانا حیدر۔ کہندا اک اک پٹ میرا سوا سوا من دا، اکھاں وچ اکھاں پا کے ہک جدوں تندا، مورے کھڑا جاپھی کنیں پیا بھندا۔ تیرا نہیں جوڑ رانیا جگ سارا مندا۔ کھیلا باجوہ لگا سیگا رانا حیدر نوں، پر رانا حیدر پوائنٹ the وادھا کردا ہویا عتیق ویر کبڈی کلب دے کھاتے۔ جی، دوجے بنے ایس ویلے شکیل ٹوکا۔ چل بئی ٹوکیا پا کبڈی، کہ کر کر محنتاں سریر ہے بنائے نیں۔ سارے لوکی پچھدے نیں کیہڑی ماں دے جائے نیں۔ گندھے ہوئے مسلاں چ نروئیاں نیں ہڈیاں، چنگدے نیں بوریاں تے کھیڈدے کبڈیاں۔ آ چنگدے نیں بوریاں تے کھیڈدے کبڈیاں۔ پر اودھر ویکھیں، چھنڈا ماریا، اپنا پوائنٹ کلیئر کردا ہویا چھاپے مار کے ایس ویلے شکیل ٹوکا۔ ہاں جی، ہاں جی، جیہڑا وی فیصلہ آفیشل جیوری جیہڑی اے، پوائنٹ شکیل ٹوکے دا ای اے۔ شکیل ٹوکے پت، توں تاں پچھے چل جانا یار۔ یار اک منٹ، اک منٹ یار سگامی، آ کاہدی کبڈی اے؟ پرلی سائیڈ تے بندے ویکھ دوواں پاسے کنے آ یار۔ پچھے سانوں کمیٹی کہی جا رہی اے۔ اک بندہ کوچ ہووے، باقی یار بہہ جاؤ یار۔ آ کاشی سندھو ورگے کوچ بہہ سکدے تے باقی وی بہہ ای سکدے آ۔ جیہڑا وی فیصلہ جلدی کرو، اگلیاں ٹیماں وی آؤ جی۔ شکیل جٹ کبڈی کلب 320، استاد ذوالفقار جٹ، استاد راشد جٹ، اوہناں دا کلب، حاجی کاشف مشتاق ہوراں دا کلب، میاں جاوید چیئرمین ہوراں دا کلب، شکیل جٹ کبڈی کلب 320۔ دوئے پاسے ہیگا جی شاہین کبڈی کلب 316، عمران مانا جٹ ذات ہوراں دا، عمران مانا سودیاں والا اوہناں دا کلب آؤگا جی، شاہین کبڈی کلب 316 گاپے جٹیانہ۔ چل بئی۔ ہاں جی، لو جی، اگلی ریڈ تے بالکل تیار بر تیار گبھرو، پئی ہوئی ریڈ، طلحہ جٹ۔ چل بئی جٹا، کہ جیٹھ ہاڑ the what کی ہوندا، او بلیے توں کی جانے، او جٹ کی ہوندا۔ فیر اودھر عرفان شیخ ٹرائی کیتی، لیکن پوائنٹ ایس ویلے طلحہ جٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا، پوائنٹ the کردا ہے وادھا۔ انگل کھڑی دسدی اے ددھ چنگیا مجھاں بوریاں دا۔ پوائنٹ طلحہ جٹ دا۔ دوجے بنے عارف کاٹھیا پاکستانی بلٹ دی پئی ہوئی ریڈ۔ اودھر ویکھیں چودھری ماہد کالو دا فخر، پر اودھروں رندھاوا۔ نچ کے ٹپدا آؤندا ای۔ بلٹ ماہد کالو دا شیر۔ پوائنٹ the وادھا کیتا۔ نوفل کالو ساڈا بھتیج یو کے والا اج گراؤنڈ دے وچ اپنے باپو جی دے نال۔ کہندے نا مٹی چنگی ہوندی اے، تاں مٹی دے وچ خوشبو وی جیہڑی اے نا بندے نوں آپ دی آپ دی ہوندی اے۔ اس مٹی دے وچوں، پنجاب دی مٹی وفاداریاں دی دھرتی اے ایہہ۔ اودھر دیکھیے نا سلمان قصائی پوائنٹ the وادھا کردا ہویا عتیق فیر کبڈی کلب دے کھاتے۔ عزیز کالو نال ٹکر ہوئی سی، پوائنٹ ایس سمیں سلمان قصائی۔ آگے دوئے پاسے شکیل کوکا، دوئے پاسے بولدا ڈھابہ 339 پنڈ کجلا پنڈ آ جی، ایس سمیں بی آر بی کبڈی کلب ولوں کھیڈدا جی ایہہ۔ اک کنی کھڑا جی علی جوڑا، او لگا ای علی جوڑا، شکیل ٹوکا، صدقے صدقے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں علی جوڑے دا۔ عتیق ورک کبڈی کلب 245 گابے تلونڈی، اک ہور پوائنٹ the کردا ہویا وادھا ایس سمیں علی جوڑا۔ دوئے پاسے کیہڑا منڈا آؤگا جی، کیہڑا کھڈاری کبڈی پاؤگا جی عتیق ورک کبڈی کلب ولوں؟ تے میرے مکھ پردھان جی رانا ظہور احمد مان چیئرمین 409 دی اچیاں سچیاں چدھراواں وچ اک اچا سچا نام جناب، ساڈے سیاسی سماجی رہنما، پولیٹکس وچ، بھلائی چنگیائی دے کماں دے وچ ودھ کے حصہ لانا، پیڑاں وچ آ کے کھڑنا۔ رانا ظہور احمد مان صاحب، تہاڈے پیار نوں سلام۔ آ گیا جی رانا حیدر، دوئے پاسے بولدا ڈھابہ، منڈا راجپوتاں دا ایس سمیں رانا حیدر۔ او لگا ای ایس سمیں نبیل بدیشا، کاٹھی پا گیا بدیشا۔ بھائی ایہہ اڑیل گھوڑیاں تے کاٹھیاں پاؤندا، ایہہ اڑیل بیٹھ کے نتھا پاؤندا۔ ایہہ اوہ شیر ڈکدا جیہڑے آپ شکار آ۔ آ صدقے کہ نبیل بدیشے دی اکھ شکاری دیکھدا کے آئی، ایہہ اڈدیاں سٹ لیندا سوچ کے ہتھ توں لائی۔ 410 والے اک واری تاڑی لا کے دسو سارے یارا، اک واری تاڑی لاؤ سارے رل کے یارا کبڈی لائی۔ آ گیا جی عارف بلٹ۔ جی۔ لو جی مترو، لو کبڈی دا سواد، لے کبڈی دی چس، بہہ کے اج ویکھیں کھیڈ کبڈی نوں۔ ایہہ جے عارف بلٹ پوائنٹ the کر گیا جے وادھا۔ دوجے بنے فیر آ جے طلحہ جٹ۔ چل بئی جٹا، پا کھاں کبڈی۔ اگے چار چیتے استاد فرخی دے بالکل تیار بر تیار۔ ویکھدے آں کیہدے نال ہوندی آ ٹکر۔ چل وی کپ ڈنڈاں دے زور تے جان جتے، ہتھیں عزت نئیں کدی شریک دتی۔ جے کر ماڑے پلیئر توں جت جائیے، فتح جاپ دی کدی نئیں خیرات دتی۔ تے ددھ ماواں دے پڑاں چ جان پرکھے، اساں ددھ نوں لگن نئیں لیک دتی۔ انہاں جتے نشانے حیدر کپ ساقی، جنہاں موت نوں وی لا اڈیک دتی۔ پوائنٹ جی، پوائنٹ جاپھی دا جی۔ پوائنٹ جی جاپھیاں دے کھاتے، جیہڑا ایہہ آفیشل جیوری نے کیتا فیصلہ۔ بھائی عتیق ولوں ایہہ عتیق ویر کبڈی کلب ولوں ریویو۔ حاجی شاہ صاحب سودھیا، حاجی لیاقت سودھیا والا ساڈا پروموٹر ہے جی عتیق ویر کبڈی کلب دا، لائیو ٹھٹھ لے رہیا ہے۔ حاجی شاہ صاحب، حاجی لیاقت صاحب، بہت بہت شکریہ۔ رب عمران مان نام سپورٹس لاہور، حاجی شاہ صاحب لئی، حاجی شاہ صاحب، کہ جنہوں نال ٹرایا ہے اج تائیں، آ مار منافق نکلے، کہ جنہوں نال ٹرایا ہے اج تائیں، آ مار منافق نکلے۔ ہر غلطی تے میں معاف کیتا، ہر وار منافق نکلے۔ کچ وانگ سجن ٹٹ گئے نیں، ساڈے پیار منافق نکلے۔ اک دکھ سی یار محبت دا، دوجے یار منافق نکلے۔ حاجی شاہ صاحب سودھیا توں لائیو ٹھٹھ لے رہیا ہے۔ متراں دے متر، یاراں دا یار۔ اودھر ریویو دی منگ جیہڑی ہے ایہہ ساڈے عتیق ویر کبڈی کلب ولوں جیہڑے ریفری آ ایہہ فیصلہ کرنگے۔ اور شکیل جٹ کبڈی کلب اور شاہین کبڈی کلب، ویرے لیٹ نہ کرو۔ شکیل جٹ کبڈی کلب 320 اور شاہین کبڈی کلب 316، گراؤنڈ وچ آ جاؤ۔ ادھر میرا بھائی جناب صراط مستقیم، جناب ویلفیئر، جناب فاؤنڈیشن والے جیہڑے آ، جناب ٹوبہ ٹیک سنگھ دے وچوں عامر بھائی آ گیا، جنے میں نا کہنا ہونا کہ ایہہ فرشتہ صفت انسان آ ایہہ، جنے بہت سارے گھراں دے چولہے چلائے، کاروبار بنا کے دتے، اور نال نال جناب ایہہ مکان تک بنا کے دتے نیں۔ جناب عامر صراط مستقیم، جناب ادارے والے، ایہہ ساڈے کول جیہڑے وی کم لئی آ رہے، تہانوں میں دساں گا کیوں آ رہے نیں، بس گراؤنڈ وچ اپڑ رہے آ۔ لے کے آ جاندی گڈی اینوں۔ نہیں، اوہناں نوں لے کے تے آؤنا، فیر اودھر چل جا، اودھر چل جا۔ آہو۔ اوہ ایہہ تے ہن گراؤنڈ چ کرنے۔ ہاں جی، دوئے پاسے آ گیا شکیل ٹوکا ایس ویلے کبڈی پان واسطے۔ ودھیا گراؤنڈ دے وچ شکیل ٹوکا نویں ہور والا۔ ٹکر کیہدے نال ہوندی اے چوہل وچوں، کیہڑا لگدا اے؟ اک تاں اینے بندے اگے سانوں تاں علی لگا، علی حسن، علی تلونڈی والا ہے نا، علی تلونڈی والا لگا یا سبے۔ آہ دیکھ پئی اے پٹھی، کہ رب سوہنا کسے نوں پٹھیاں نہ پاوے، سانوں تاں اگے مہنگائی نے پائی اے۔ ہاں، علی تلونڈی والا پوائنٹ the وادھا کردا ہویا عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ جناب عتیق ورک کبڈی کلب اک ہور پوائنٹ۔ دوئے پاسے آ گیا جی ایس سمیں کیہڑا منڈا کبڈی پاؤگا گراؤنڈ دے وچ؟ رانا حیدر پاؤگا کبڈی۔ رانا حیدر نا ایس سمیں بھرواں جثہ اے اور دنیا بھر دے وچ کھیڈ کے آیا اے۔ کینیڈا دے وچ دھوڑاں پٹھیاں ایس کھڈاری نے۔ رانا حیدر دوئے پاسے آ گیا جی۔ کاشی سندھو ٹبہ پار ہو کے مان کردا اے اپنے چیلے دے اتے کہ گرو جنہاں دے ٹپنے، چیلے جان چھڑپ۔ تگڑے گرو دا چیلا رانا حیدر۔ او صدقے، صدقے، نبیل بدیشہ فیر لگ گیا۔ او تاڑیاں تے مارو یار سارے رل کے یار، بدیشہ جی لگ تے۔ نبیل بدیشہ آ جا، بدیشہ آ جا۔ سد، سد دے لو۔ آ جا ایدھر۔ نبیل سوہنیا ایدھر آ سٹیج تے۔ ایدھر سٹیج تے۔ جی، دوجے بنے فیر ویکھ رہیا، ایس ویلے ریڈ دے اپر آ گیا جے عارف بلٹ، بلٹ دی پائی ہوئی ریڈ۔ استاد فرخی دا شیر چڑھ چڑھ کے ریڈ پاؤندا ہے۔ لگ گیا جے فیر فخر رندھاوا، بلے بلے کراؤن دی کوشش، وینی پھڑی، پر تیرے ہتھ بانہہ کیویں دیواں، لج مارے ماپیاں دی۔ جی مہربانی جناب رانا ظہور احمد مان صاحب، بہت شکریہ۔ عبدالغنی سندیلہ صاحب، بہت شکریہ، بہت مہربانی، حوصلہ افزائی دا بے حد ممنون جی۔ اودھر گل کراں تے فیر کیہڑا گبھرو آئے گا جی؟ ہاں جی۔ Water break. Water break اے جناب۔ عبدالغنی سندیلہ صاحب، میں کہنا ہاں کہ دانشمند پہچان کریندے، آبا سار لکائی، لکھنہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ عبدالغنی سندیلے ورگیاں وی سنیارے والیاں اکھاں گھٹ بندیاں چ ہوندیاں۔ بھائی جی، جناب، بہت شکریہ۔ نمبر دسو جی کنے؟ پرانا کبڈی the player بیٹھا ہویا وا، عبدالغنی سندیلہ وی کبڈی کھیڈدا رہیا۔ بہت شکریہ جی۔ اور ساڈے اج دے مہمانانِ معظم، انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد ساڈے سٹیج دی زینت، جنہاں دا نعرہ ہے کہ کسی درد مند کے کام آ، کسی ڈوبتے کو تار دے۔ اک ساڈے سماجی شخصیت ساڈے درمیان انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد تشریف لیا رہے نیں، جناب چوہدری عامر افتخار صاحب، آفیسر CCD police Toba, اور جناب صدر صراط مستقیم ویلفیئر فاؤنڈیشن ٹوبہ ٹیک سنگھ۔ اور ایہناں دا اسیں سواگت کردے آں، ویلکم آکھاں گے، جی آیاں نوں آکھاں گے۔ انشاءاللہ تعالیٰ اک سچا انسان، اک لوکاں دا درد رکھن والا انسان ساڈے سٹیج دی زینت بن رہیا نیں اور اسیں دلوں سواگت کردے آں۔ ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، جناب دی تشریف آوری دا بے حد ممنون جی۔ بھائی جی، ہن کی رولا بن گیا؟ یار، نمبر وی دسو سانوں تے نال گراؤنڈ وی خالی کرو۔ بھائی عمران، بھائی عمران، نمبر سانوں کتھے، نمبر سانوں تاں دس دیا کرو یار، اسیں کیہڑا لے کے نٹھ چلے آں کاپی۔ عابد چشتی صاحب۔ پانی تے بنا۔ ہاں۔ او صدقے یار، 22 پوائنٹ آزاد کبڈی کلب، 409، عتیق ورک کبڈی کلب پوائنٹ 23، 1 پوائنٹ the فرق اے، تاڑیاں مارو یار۔ 22-23۔ بھولا جٹ جتھے وی اے، 20 والی گڈی کول پہنچے یار، بھولا جٹ جتھے وی اے، 20 والی گڈی کول پہنچے۔ اے بھائی جی، کبڈی کھیڈو یار، تسیں تاں کم خراب کر لیا۔ یار، دوویں کوچ یار، پلیز کمپرومائز کرو کمیٹی نال۔ اک منٹ کھڑا کر یار، اک منٹ، ریفری، کبڈی روکو یار۔ ایہہ دوواں ٹیماں نوں میں ایہہ گل کردا کہ آہ جیہڑے سارے ویکھن آئے آ، بیوقوف آ۔ پہلوں سانوں ایہہ دسو، اک تاں رش گھٹاؤ تے دوجا یار ٹھیک دے نال کبڈی کھیڈو، کی کرن ڈئے او؟ ہاں جی، ہاں جی، ایہہ حسن تکرار سائیں جی، کبڈی دا حسن ہوندا، لیکن ایہہ حسن وگاڑدے پئے ایہہ۔ کبڈی پاؤ جی، طلحہ جٹ چشتی والا دوئے پاسے پاؤگا کبڈی۔ طلحہ جٹ چشتی والا بولوگا دا ایس سمیں کھلاریاں باہاں، بولیا دھاوا۔ اک نکھیلا باجوہ ٹوبے والا 321، سیوال والا وی۔ آہ لگا ای، آہ لگا ای کھیلا باجوہ دا طلحہ جٹ۔ آ جٹ دا ای جٹ پوائنٹ the وادھا کردا ہویا عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ شکیل ٹوکا دوئے پاسے آ آ گیا۔ باہرلا پڑ چ تھٹھ گیا۔ اچا لما قد اے، بھرواں جثہ اے، سروں دے گندل ورگا سریر اے۔ آر تیک شیرا بولدا تاں وا بیر بیر، کھلاریاں باہاں باز جیہے پنکھ لڑدا اے۔ شیر وانگوں جگرا کیتا اور ایس سمیں لگا، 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 صدقے جانی جٹ۔ اور پوائنٹ جانی جٹ جوڑدا آیا عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ رانا حیدر دوئے پاسے آ گیا، رانا حیدر آ گیا جی۔ فیصل آبادیا شیر، کاشی سندھو دا شیر ایس ویلے پاؤگا کبڈی۔ نبیل بدیشا، کھیلا باجوہ، آؤ لگئی بدیشا، آؤ بدیشا، رانا حیدر، نبیل بدیشا، چل، چل، چل۔ پوائنٹ رانے حیدر دا، پوائنٹ عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ تگڑے پوائنٹ the وادھا کردا ہویا ایس سمیں رانا حیدر۔ دوئے پاسے استاد جی، عارف بلٹ دوئے پاسے بولدا ہویا ایس سمیں۔ عارف بلٹ دوئے پاسے، علی جوڑا کنی اے۔ آ دوئے پاسے او لگئی، او لگئی، جانی جٹ سر شمیر والا، جانی جٹ سر شمیر والا، عارف بلٹ، آ صدقے جٹا۔ پر دوئے پاسے وی فرخی دا چیلا جیہدے گرو دا وڈا ناں، آؤندا شاگرد پوائنٹ the وادھا کردا ہویا جی۔ جی، اگلی ریڈ تے آ گیا طلحہ جٹ۔ بھانے جٹ دیاں تناں کوڈیاں تے 2000 روپیہ علی نویں چک والا اوہدے ولوں۔ جی بھانیا تیاری وٹ لا جی۔ ایدھر ویکھیں فیر، آؤ کھیلا باجوہ تے طلحہ جٹ، پر صابن دی گاچی طرح تلکدا سریر۔ پوائنٹ ہو گیا ایس ویلے طلحہ جٹ دے کھاتے۔ آؤ جی اگلے پاسے، اگلی ریڈ تے بالکل تیار بر تیار گبھرو۔ بُتیاں دے وچکار اللہ سوہنے نوں کردا ہاں یاد۔ چل بئی شکیل ٹوکا، ٹوکے دی ریڈ، متراں دا اج ناں بولدا، کیتیاں نیں محنتاں ایہہ تاں بولدا۔ پر اودھر ویکھیں فیر کنی والا گبھرو، علی جوڑا تلونڈی والا۔ استاد عتیق ورک دا شیر۔ ہاں، آؤ، آؤ، پٹ کھڑکاؤندا آؤندا ای۔ ویرے ڈیزائن بناؤندا، انگلاں کھڑیاں کردا ایس ویلے علی جوڑا، جیہنے 20 والے کبڈی کپ تے وی بڑے تگڑے سٹاپ کیتے سی اور انٹر تحصیل ٹوبے والے میچاں دے وچ وی بڑے تگڑے سٹاپ کیتے سی۔ قادر آباد کبڈی کلب ولوں۔ 2026 نیشنل وی کھیڈی اے جی ایس کھڈاری نے۔ جا وی دوئے پاسے آ گیا جی ایس سمیں حیدر بولدا تاں ایس سمیں گراؤنڈ دے وچ۔ رانا حیدر دوئے پاسے فیر آ گیا جی۔ اک کنی کھڑا جی منصور جٹ 409 والا، دوئے کنی کھڑا جی ایس سمیں عرفان شیخ، نبیل بدیشا، چار سٹاپر کھڑے، عزیز کالو۔ آ لگئی منصور جٹ، آ ایسا فرخ ریاض کالو دا شاگرد، مہت کالو دا شیر، آر دیکھ شیرا، رانا حیدر دوئے پاسے۔ چل وی فیر دھکا ماریا، پر رانا حیدر جوڑدا آیا عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ آ گیا جی عارف بلٹ دوئے پاسے آ گیا جی۔ پولے پولے پمپ تردا ہویا۔ پر فرخی دا اپنا تیار کیتا ہویا چیلا ایس سمیں عارف بلٹ، علی تلونڈی والا، علی تلونڈی والا عتیق ورک دا شاگرد، آ دوئے پاسے فرخی دا شاگرد۔ ساناں دے شاگرد وی سارے ہوندے آ۔ آ بگلا چیریا اور پوائنٹ ایس سمیں عارف بلٹ جوڑدا آیا آزاد کبڈی کلب دے کھاتے۔ 409، اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ استاد جی، آ گیا جے چشتیاں والا جٹ طلحہ۔ جی، آ جٹ چلیا کچہری، بلے وی بلے، چل وئی سوہنیا۔ اگے چار وکیل کھڑے آ، دیکھدے آ کیہدے نال بھلا پارا پیندا۔ آ کنی والا کھیلا کہندا بالکل تیار بر تیار آں، پر عرفان شیخ وی گھٹ نہیں۔ او چنگا میں ناں لیا، دوویں ای پے گئے، دوویں ای پے گئے۔ آ پیکا پٹ دا طلحہ جٹ، پیکا پٹ دا۔ بلے اوئے، انگلاں کھڑیاں کیتیاں ہوئیاں ایس ویلے، پوائنٹ the کردا ہے وادھا۔ ایدھر ایس ویلے عبدالرحمان مانا، ایشین سٹائل کبڈی دا بڑا تگڑا کبڈر ایس ویلے ودھدا ہویا۔ کھیڈ میدان دے وچ لگا جے فخر رندھاوا۔ بلے بلے، دھون تے ہتھ دھریا، لائی قینچی، پھاٹک بند۔ بلے بلے والا ماحول۔ آؤ بریکاں، آؤ بریکاں، آؤ بریکاں۔ عامر بھائی جی، بسم اللہ۔ بلے بلے والی کبڈی اے، شابا شابا والی کبڈی اے۔ سدا جگ اتے رہن چڑھائیاں تیریاں۔ لے وی بھانیا، تیری اکو ای کوڈی تے 1000، اکو ای کوڈی تے 1000 بھانیا نویں چک ولوں۔ چل بئی، آ گیا جے سلیمان قصائی اور ایدھر ساڈے سٹیج دی زینت بن گئے۔ ساڈے آؤن والے پروہنیاں دا سواگت، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ کہ کسی درد مند کے کام آ، کسی ڈوبتے کو تار دے۔ سماجی شخصیت، صدر صراط مستقیم ویلفیئر فاؤنڈیشن ٹوبہ ٹیک سنگھ، جناب عامر افتخار صاحب، آفیسر CCD police Toba ٹیک سنگھ سر، welcome, جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور صراط مستقیم فاؤنڈیشن ٹیم پوری نوں ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ اور ایدھر ویکھدے آں جی عارف بلٹ، پر ایدھر ایس ویلے ویڑی پھڑی ہوئی، لایا ہویا جوڑ، لگ گیا ہویا جوڑ، بلے بلے والا ماحول جی۔ عارف بلٹ دی پئی ہوئی ریڈ۔ ہاں جی، ہاں جی، آہ دیکھ شیرا، آہ لگا ای جانی جٹ سر شمیر والا، بند کیتا بند ایس سمیں جانی جٹ نے۔ آؤ بسم اللہ جی، بسم اللہ۔ کلب آ گیا جی، 320 شکیل جٹ کبڈی کلب گراؤنڈ دے وچ انٹر ہو گیا جی۔ وقار سپ آ گیا جی، سب توں موہرے ایس سمیں شکیل جٹ کبڈی کلب اگے۔ آؤن دو نا ہن، آؤن دو بھائی امرتسر بابو کلب وی آؤن دو، تقریباً آخری کبڈی آ۔ اور میں ویکھ رہیا شاکر آ گیا، شہزاد بانگا آ گیا، شان ڈھلوں آ گیا، اور اقبال بالا، مبشر ورک، ماڈی جٹ، بھولا جٹ اک چکا، اور شادی جٹ، علی جٹ، فانا ٹارزن۔ ایس سمیں کلب آ گیا جی، شکیل جٹ کبڈی کلب 320، استاد ذوالفقار جٹ، استاد راشد جٹ ہوراں دا کلب۔ چل رہی کبڈی ایس سمیں۔ آ گیا جی کبڈی دے اُتے سلمان قصائی بولدا آندا پیا ایس سمیں۔ ہاں جی، سلمان قصائی، ٹکر ہو گئی جی کھیلے باجوے نال۔ سیووال والا باجوہ سامنے ہویا، 321 پنڈ والا۔ آہ دیکھ جیہڑا باجوے راہ ٹکیا، چکے جام کیتے آ پورے۔ چل یارا، پوائنٹ قصائی دا۔ میچ مک گیا۔ نمبر دسو جی کنے سیف ڈھلوں، نمبر دسو ایدھر۔ بھائی امر، 2 منٹ تسیں مینوں ٹائم دیو، تک ٹیم آ جاؤگی۔ 2 منٹ ٹائم دیو۔ آپاں ہن جد میچ شروع ہو گیا، فیر تہانوں پتہ ہی آ دنیا ڈسٹرب ہوندی اے۔ آپاں 26 پوائنٹ آ جی آزاد کبڈی کلب اور 34 پوائنٹ آ جی عتیق ورک کبڈی کلب۔ عتیق ورک ون دا میچ۔ ایدھر جی سارے میچ، سارے کیمرہ فوکس کریو 2 منٹ۔ میں بس، میں اپنی ذات لئی گل نہیں کرنی، امر بھائی لئی گل نہیں کرنی، آپاں غریب عوام لئی گل کرنی اے۔ کہندے نا، کسی درد مند کے کام آ، کسی ڈوبتے کا سہارا بن۔ ایہہ اوہ بندہ جیہنوں اپنی ذات نال کوئی غرض نہیں ہیگی۔ ایہہ اوہ بندہ جیہڑا ڈیوٹی وی کردا اے ایلیٹ فورس دے وچ۔ ایہہ اوہ بندہ جیہنے کئیاں گھراں دے چلھے چلائے آ۔ ایہہ اوہ بندہ جیہنے کئیاں مریضاں دے علاج کرائے آ۔ ایہہ اوہ بندہ جیہنے کئیاں غریباں دے کاروبار بنائے آ۔ ایہہ اوہ بندہ جیہنے ایمبولینساں چلائیاں فری۔ ایہہ اوہ بندہ جیہدا مشن ٹوبے وچ اک ایسا ہاسپٹل بنے جیہدے چ ہر مشینری ہووے، ہر علاج ہووے، ہر سپیشل ڈاکٹر ہووے۔ ایہہ ایس بندے the mission اے کہ ساڈا کوئی آپدا، ساڈا کوئی آپدا ایتھے تڑپدا نہ مر جے۔ اسیں کدی فیصل آباد بھجنے آں، کدی ملتان بھجنے آں، کدی لاہور بھجنے آں۔ ساڈا ٹوبے دے وچ ایسا ہاسپٹل بن جاوے کہ ساڈے کوئی مریض جیہڑا تڑپدا ہویا راستے چ نہ مرے اور فری دوائیاں ملن، فری علاج ہووے۔ اک چنگی سوچ رکھنی چنگے ایمان والے بندے دا کم ہوندا اے۔ اک واری صراط مستقیم ادارے لئی تاڑیاں مارو سارے رل کے۔ ایہہ ساڈے لئی نہیں چلدا، ایہہ ڈیوٹی وی کردا اے۔ ایہہ ساری ٹیم ساڈے لئی نہیں چل رہی، ایہہ تہاڈے لئی چل رہی اے، غریب عوام لئی چل رہی اے، ایہہ مریضاں لئی چل رہی اے، ایہہ بے روزگاراں لئی چلدا اے، ایہہ غریباں دے حق چ بولدا اے۔ کئیاں بیواں دے گھر چلائے نیں۔ مینوں پتہ اے، میرا جانی والے جد میرے کول آئے، 288 اڈے توں میں جدوں ڈونیشن اکٹھا کیتا، طرح طرح دیاں گلاں سننیاں پئیاں لوکاں دیاں۔ کئیاں دتے، کئیاں گلاں کیتیاں، لیکن ایس بندے نے مینوں آکھیا کہ علی باجوہ، حوصلہ نہیں چھڈی دا، جد نیک کم چ ٹر پئیے فیر دنیا دی پرواہ نہیں کری دی۔ اک واری میرے ایس بھرا لئی تاڑی مارو۔ ایہہ فرشتہ صفت انسان میرے گراؤنڈ زینت اے۔ بھا جی، اسیں تہاڈے نال آں ہر دھپ چھاں چ، ساڈی جند، ساڈا مال، اسیں حاضر۔ اور میں ہن اعلان کراں گا، کتھے اپنا باکس؟ ایتھوں چلن گے آ نکروں، جنے جوگا، کوئی سوئی جوگا، کوئی کدوئی جوگا، کوئی 10 جوگا، اپنے لئی نہیں، اپنی آخرت لئی تسیں دیوو گے۔ انعام ایس ساڈے باکس وچ، ایہہ ساڈا ڈونیشن باکس رب ہاسپٹل لئی۔ لو جی، ایتھوں شروع ہو جانا اے۔ جتھے اک واری تاڑیاں ہی مارنیاں، جتھوں لنگھے تاڑیاں مارنیاں۔ 10، 50، 100، 500، 1000، جنے ہو سکدا کرو، اپنی آخرت سوارو انج دے کماں چ۔ ایہہ اللہ پاک تہاڈا قبول کرے۔ عامر بھائی، تہاڈا ایہہ جذبہ اللہ پاک قبول کرے، اللہ پاک تہانوں چڑھدی کلا دے وچ رکھے اور تہاڈا مشن، اسیں تہاڈے نال آں، تہاڈا اللہ پاک قبول کرے۔ دو لفظ کہنا چاہو گے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے جنی وی کمیٹی آ کبڈی دے ریلیٹڈ، جنے وی پروموٹر آ، جنے وی سپورٹر آ، میں ساریاں دا شکریہ ادا کرنا چاہوں گا۔ اسیں تقریباً اک ہفتے توں بعد مسلسل دوسری دفعہ کبڈی دے میدان دے وچ آئے آں۔ تے ویراں نوں دسدے چلیے کہ اسیں ایتھے کس مقصد لئی آئے آں، اس ڈونیشن باکس دا کی مقصد آ۔ اس ڈونیشن باکس دا صرف اک مقصد آ کہ ساڈا کوئی وی پیارا جیہڑا آ، جدوں کوئی، اللہ نہ کرے، اللہ نہ کرے، کوئی ایکسیڈنٹ ہوندا یا کوئی ایسا میجر مسئلہ بندا کہ جدوں اسیں ایتھوں نس کے ہسپتال جاندے آں نا، اسیں یقین کرو کہ ہسپتال اس امید تے جاندے آں کہ ساڈے پیارے دی جان بچ جائے۔ اس ٹائم ساڈی زبان تے صرف آیت الکرسی ہوندی آ، درود شریف ہوندا کہ ساڈے پیارے دی ربا سوہنیا اک واری جان بچا دے تے میں آہ کر دوں، میں اک واری ساڈے پیارے دی جان بچا دے تے میں آہ کر دوں۔ تے اوتھے سانوں اگے جا کے نا لفظ پتہ کی سننا پیندا، بڑے ہی افسوس دے نال اوتھے ایہہ جا کے لفظ سننا پیندا کہ ایہنوں الائیڈ چ لے جاؤ۔ اوتھے کوئی آپشن نہیں ہوندا۔ اوتھے اسیں بھیڈاں بکریاں طرح بیٹھے دیکھدے ہوندے آں کہ ساڈا پیارا ساڈے ہتھاں دے وچوں جان توں جا رہیا تے اسیں کوئی ساڈے کول آپشن نہیں ہوندا۔ اسیں اوہدے لئی اک کوشش کرن جا رہے آں۔ انشاءاللہ، انشاءاللہ ایہہ ایسی کوشش آ، ایہہ 500 بیڈ دا ہسپتال بناؤن جا رہے آں ٹوبے دی سرزمین تے انشاءاللہ۔ اور 500 بیڈ دا اک ایسا ہسپتال ہوئے گا انشاءاللہ کہ جیہڑا آسے پاسے دے اٹھ توں نو ضلعے انشاءاللہ تعالیٰ ایتھے آیا کرن گے۔ ٹوبے والی عوام لئی اس طرح ہونا کہ جداں اسیں اپنے گھر دے وچ بیٹھے آں انشاءاللہ۔ اور ایتھے اس طرح دی سہولت ہونی آ کہ تسیں اج جدوں وی کسے نوں وڈا ہڈی دا مسئلہ بنے نا، تے اسیں نس کے لاہور پہنچدے آں کہ گرکھی ہسپتال جانا۔ ساڈے کول ایتھے جدوں آپشن ہی کوئی نہیں، ساڈے کنے ہی لوک ایسے آ، ہر پنڈ دے وچ اک دو بندے ایسے جیہدی ریڑھ دی ہڈی یا سپائنل کارڈ ڈیمیج آ تے اوہ منجی دے اتے پیا۔ تسیں غور کریو، اپنے آسے پاسے اپنے پنڈاں دے وچ ہر پنڈ چ اک دو کیس ہیگے آ۔ کیوں اوہ ہیگے آ؟ اگر اوہ 6 گھنٹے دے وچ وچ ڈاکٹر دے کول پہنچ جان، اوہ ٹھیک ہو سکدے سی، لیکن اوہ وچارے جیہڑے آ، اوہ گھراں دے وچ نہ زندگی دے وچ آ تے نہ موت دے وچ آ، نہ اوہ گھر جوگے تے نہ باہر جوگے، اوہ زمین تے دھرتی تے بوجھ آ اوہ۔ اسیں کوشش کرنی آ کہ ساڈے کسے وی پیارے دی جان نہ چلی جائے اس گل توں کہ ساڈا ہسپتال ہووے۔ اور اک ہور چیز، میں زیادہ لمبی نہیں گل کرنی، شارٹ کرنی آ۔ ایمبولینساں میں کیوں بنائیاں؟ ایمبولینساں میں اس لئی بنائیاں کہ جدوں تہاڈے چوں کوئی وی بندہ ہووے جیہدی ماں نوں ہارٹ اٹیک ہویا ہووے، اوہ کی کروگا؟ اوہ نسوگا کہ مینوں ایمبولینس لبھ جائے، میں اپنی والدہ نوں ہسپتال لے جاں، ایہدی جان بچ جائے۔ تے میں اوہ بندہ آں کہ جدوں میری والدہ نوں ہارٹ اٹیک ہویا نا، ساڈے کول آپشن کی سی کہ ریسکیو نوں کال کردے، گڈی آؤندی تے اسیں مریض اپنا ہسپتال لے جاندے۔ لیکن میری ماں تڑفدی رہی، ساڈے کول ایمبولینس نہیں پہنچی۔ میرے کول آپشن ایہہ سی کہ میرے کول اک موٹر سائیکل آ، میں اس موٹر سائیکل تے اپنی والدہ نوں لٹکدی نوں جیہڑا آ صافے نال بنھ کے ہسپتال چ پہنچیا۔ میری والدہ دی جان بچی۔ اور انشاءاللہ تعالیٰ اسے دن ایہہ تہیہ کیتا، ایہہ فری ایمبولینس سروس چلاؤنی آ۔ اور انشاءاللہ تعالیٰ عید دے راؤنڈ اباؤٹ جیہڑا فری ایمبولینس سروس چلن جا رہی انشاءاللہ۔ پہلیاں چار گڈیاں ساڈیاں چلن جا رہیاں۔ کسے وی اس میدان چ بیٹھے بندے نے ساڈے کسے ڈرائیور نوں کرایہ نہیں دینا، کسے وی اس میدان چ بیٹھے بندے نے ساڈے کسے ڈرائیور نوں جیہڑا آ کلومیٹر دے حساب نال فیول نہیں دینا۔ فری سفر کرنا، فری نمبر تے کال کرنی آ، گڈی تہاڈے کول پہنچے گی، تہاڈا مریض چک کے لجائے گی۔ اور ایداں دا ہی ہسپتال انشاءاللہ تعالیٰ ایہہ ہوئے گا کہ ساڈے جنے وی پیارے آ، اوہناں دی گھٹ توں گھٹ، اسیں انسان آں، اسیں انسانیت دی عزت قائم رکھ سکیے نا۔ اسیں اوہنوں انشاءاللہ تعالیٰ اس لیول the بناؤن جا رہے آں کہ اوہ سٹیٹ آف the art ہوئے گا انشاءاللہ۔ اور ساڈے کول اس ٹائم 2 کروڑ 95 لکھ روپیہ موجود آ ہسپتال دے حوالے دے نال۔ اسیں کہندے آں کہ تسیں اک اٹ دے پیسے پا دیو، کچھ نہیں کر سکدے، اک اٹ دے پا دیو، 20 روپے تسیں پا سکدے نا ڈبے چ، 20 پا دیو، کچھ نہیں کر سکدے تاں۔ اور ایہہ قطرے قطرے دے نال انشاءاللہ تعالیٰ اوہ دن دور نہیں ہے کہ جدن ایہہ ہسپتال ساڈا کمپلیٹ وی ہوئے گا اور ساڈے پیارے جیہڑے آ اس گل توں دنیا توں نہیں جان گے کہ کاش کاش کردے جیہڑے آ اسیں قبراں تے بہہ کے روئیے۔ اسیں انشاءاللہ تعالیٰ اپنے پیاریاں لئی جیہڑا آ، ساڈی سب توں وڈی کامیابی ایہہ ہوؤگی کہ اسیں اک انسان دی جان بچاؤن چ کامیاب ہو جائیے۔ تے بہت شکریہ، اسیں تہاڈے کول آ رہے آں۔ ایہہ نہیں ہونا وی سٹیج کول آئیے تے بندے پیسے پا دین، جے پچھلے پاسے جائیے اوہ کہن وی ساڈے ول کیمرے نہیں وجدے تے اسیں پیسے نہیں پاؤنے۔ گھٹ توں گھٹ 10 روپیے پا دیو بیشک۔ ایہہ کیمرے نوں تھوڑی وکھانا، تاں رب نوں وکھانا ہوندا نا۔ اللہ پاک تہاڈا آؤنا قبول کرے، تہاڈا جذبہ قبول۔ لو جی، گراؤنڈ خالی، میچ شروع کرائیے۔ صراط مستقیم ادارہ زندہ باد۔ لے وی گراؤنڈ خالی۔ مینوں نا جھاتی جیہی پئی سی گراؤنڈ دے وچ نا، ٹیم شاہین کبڈی کلب وی گراؤنڈ چ آ گئی اے۔ ایس ویلے عاصم راجے دی دکھ پئی اے مینوں گراؤنڈ دے وچ، عاصم راجہ لوپوکی والا۔ باقی ہن پلیئر جد کھیڈن گے پتہ لگو گا، جنا رش اے پلیئر نالوں زیادہ تاں لاکڑی اے گراؤنڈ دے وچ۔ اور بھولا جٹ اک چک والا آ، ظفر شینی دا شاگرد۔ اور میں ویکھ رہیا گراؤنڈ دے وچ حسنین بلوچ، ڈاکٹر آف کبڈی، میرا شہزادہ ویرا۔ اور اسیں ویلکم کردے جناب اسحاق بگی صاحب، 410 والے، جیہڑے کہ اپنے اس پنڈ دے وچ کرکٹ دا بڑا وڈا ایونٹ کراؤندے آ، اسیں اوہناں نوں ویلکم آکھدے آں۔ جی آیاں نوں، ست بسم اللہ۔ جناب بھائی اسحاق المعروف بگی صاحب، جناب دی تشریف آوری دا بہت زیادہ شکریہ، بڑی مہربانی۔ اور کھیڈاں نال محبتاں کرن والے لوک اج ساڈے گراؤنڈ دی زینت۔ گراؤنڈ خالی کر دیو یار، تہاڈی مہربانی، گراؤنڈ خالی کر دیو۔ آ جاؤ، آ جاؤ، ہن سارے بندے باہر آ جاؤ۔ بھائی جی، دوویں ٹیماں دوسرے سیمی فائنل دیاں، دوویں ٹیماں گراؤنڈ دے وچکار آ۔ اور اسیں ویلکم آکھدے جناب 320 شکیل جٹ کبڈی کلب، استاد ذوالفقار صاحب، استاد راشد صاحب، بہت شکریہ۔ ہاں جی، ٹھیک ہو گیا جی۔ اور شاہین کبڈی کلب، جناب سرپرست اعلیٰ ڈاکٹر زاہد صاحب، منیجر الشریف فیڈ اوکاڑہ، 315 والے، اور جناب بھائی عمران مانا صاحب، سعودی عرب توں 315 والے، بہت شکریہ۔ اور زہیب جوڑا صاحب 315 والے، 316 والے زہیب جوڑا صاحب، اودھر میرا ویر عثمان کاکا، ویلکم بھا جی۔ ڈاکٹر زاہد صاحب ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ سجن آون اکھیاں ٹھرن، جناب دی تشریف آوری دا شکریہ۔ بھائی جی، پانی پہنچا دیو ٹورنامنٹ کمیٹی، ٹورنامنٹ کمیٹی، پہلے کھیڈن توں پہلے گراؤنڈ چ پانی پہنچا دیو۔ آہ کتھے پیا؟ ایہہ پانی دے آلے دوالے ایداں بیٹھے آ جداں ڈرپ دے آلے دوالے مریض بہندے آ۔ آبی، پانی کسے نوں ہور نوں وی دے دے۔ جی بھا جی، گراؤنڈ خالی کرو ہن۔ بس جی، اسیں تے کہہ ای سکدے آں۔ جدوں لوکی چلے گئے تاں بھوت صحیح سیگا، ایتھے پھردا سی۔ بھا جی، ریفری صاحبان، وسل دیو۔ آہ باقی بندے باہر ہون، کی کرن ڈئے اندر؟ آ جاؤ، آ جاؤ، باقی دے بندے باہر آؤ۔ ڈاکٹر فیض رسول صاحب، ویلکم جی۔ جناب، تشریف آوری دا شکریہ۔ جی، ایدھر میں ویکھدا جی، ساڈے کھیڈ کبڈی دے مہان سپورٹر جناب سردار حاجی یونس گجر صاحب، 693/35۔ حاجی صاحب ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، تشریف آوری دا شکریہ۔ اج چپ کیتے ای آ گئے او۔ ہاں جی، ہاں جی، کرو، کرو تسیں ہلے گلاں، ٹائم ہیگا۔ بھولا جی ویلکم۔ بھا جی، بار بار اعلان کرنے پیندا کہ بندے تھوڑے ہو جاؤ، فالتو بندے باہر آ جاؤ یار، باہر آ جاؤ، میچ شروع کرائیے۔ آ جاؤ یار، آ جاؤ۔ اوہ نہیں، ہلے نہیں مینوں لگدا ہوندا۔ چلو جی، اک اک کوچ توں علاوہ باقی سارے بھرا باہر نوں آؤ۔ اک اک کوچ توں علاوہ باقی سارے بھرا باہر نوں آ جاؤ۔ اج دا دوآ سیمی فائنل میچ گراؤنڈ دے وچ ٹیماں شاہین کبڈی کلب ولوں ویکھ رہے آں عاصم راجہ لوپوکی والا، نظر علی ڈلٹو، نال میں ویکھ رہیا رانا چاند مہری جوڑا۔ ایس ویلے گراؤنڈ دے وچ مانا 16 والا آ۔ دوئے پاسے جے سپ آ تاں اوہدے چ سپیرے وی تکڑے آ نا۔ Hello, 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 hello. ہاں جی، کم کریے شروع یار، کھیڈ شروع کرائیے۔ تھوڑا جیہا رش گھٹاؤ۔ اچھا، بتی دے اتے صرف اک ٹائم کیپر کھلوئے گا، باقی بندے چلو پچھے۔ بتی دے اتے صرف اک ٹائم کیپر کھلوئے گا، باقی بندے باہر ہو جاؤ۔ بھائی وسیم، میچ شروع نہ کرائیں، ہلے نہیں۔ آہ باہر جیہڑے کھڑے آ، اوہ سانوں پتہ کی کہن ڈئے آ۔ آہ جیہڑے پچھے فالتو پلیئر آ، پچھے چلے جاؤ لائن تے۔ رفاقت بھائی، پرے لے جا ایہناں نوں۔ فالتو پلیئر وی پچھے چلے جاؤ، تہاڈی مہربانی یار، رش گھٹا دیو۔ ایہہ بتی دے اتے صرف اک ٹائم کیپر کھلوئے گا، باقی کوئی نہیں۔ اک منٹ، اک منٹ۔ اوہ پرلے پاسے یار بندے بہت پرے، اوہ ویکھو ہتھ کھڑے ہون ڈئے، ایہناں نوں بٹھال دیو۔ جی، لو جی، بسم اللہ کریے تے پہلی ریڈ تے ایس ویلے اشتیاق۔ چل بئی سوہنیا، پا کبڈی۔ اودھر ویکھدے آں۔ اچھا، اچھا۔ اودھر ویکھیں، ایس ویلے جوڑ پیا ای اور پر لمی بھاج، ہوا دے بلے سوار پین the کردا ہے وعدہ۔ شہزاد اپنے ٹیم دے کھاتے پہلے انک دے نال اپنا کھاتہ کھولدا ہویا۔ دوجے بنے گل کریے تے ایس ویلے بالکل تیار بر تیار گبھرو، اللہ سوہنے نوں کردا ہے یاد۔ چل بئی سوہنیا، پا دے کبڈی۔ رانا چاند، رانے چاند دی پئی ہوئی ریڈ وچ میدان دے۔ اودھر میں ویکھدا فیر کنی والا گبھرو ٹرائی کردا، لیکن کھچ پٹن دی کوشش۔ پوائنٹ ایس ویلے رانے چاند دے کھاتے۔ جی، چل بئی، آیا جے کاشی گل۔ چل بئی گلا، پا کبڈی۔ کاشی گل دی ریڈ پئی ہوئی وچ میدان دے اور بولیا ہویا دھاوا، چاہت کردا ہے اٹیک، بلے بلے والا ماحول بناؤندا۔ کنی والا گبھرو ٹرائی کردا ہے نظر علی ڈلٹو۔ بلے بلے کی بنے گا؟ پر اودھر لمی بھاج، ڈلٹو وی کسے توں گھٹ نہیں۔ دھون تے ہتھ دھریا پر ڈبرے وانگوں پھرتیلے جوان سنے، ہتھ دھون تے مول نہیں دھرن دیندے۔ پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے۔ اگلی گل میرے ویر دی۔ ہاں جی، آ گیا جی، بابے فرید دی نگری توں آیا چل کے ایہہ ملک ہانسا، رش شاہد پترا دوئے پاسے بولدا دھاوا ایس سمیں شان ڈھلوں، آ لگے مانی جٹ 20 والا، پر پوائنٹ ایس سمیں رش شاہد پترا جوڑدا آیا اپنے کلب دے کھاتے۔ ایدھر میرا ویر احمد گجر، CEO sports Lama Lahore YouTube channel دا اونر، دبئی توں لائیو چس لے رہیا اور دبئی دے وچ جیہڑی میٹنگ کبڈی دے بارے ہو رہی اج، بالکل میٹنگ جاری ہے۔ احمد گجر دبئی توں لائیو ٹھڈ لے رہیا۔ آ لگائی ڈاکٹر آف کبڈی حسنین بلوچ دا وقار ساپا صدقے۔ آئی حسنین بلوچ پوائنٹ the کردا ہے وادھا اپنے کلب دے کھاتے۔ اور دوئے پاسے کبڈی کیہڑا پاؤگا جی؟ دیوی داس والا رانا مہر مہری جوڑا پاؤگا کبڈی ایس سمیں گراؤنڈ دے وچ۔ مانے بیسٹاں دی لیاندی آ، مینوں پہلاں نہیں دسیا گیا۔ لو جی، سپورٹس لما لاہور ولوں بیسٹ ریڈر اور بیسٹ سٹاپر لئی جیہڑی کٹ دتی جاؤگی سپورٹس لما لاہور یوٹیوب چینل ولوں۔ ایہہ احمد گجر، میاں عثمان اشرف، میاں عمران اشرف ہوراں دیاں محبتاں کبڈی دے نال۔ آ گیا جے مہری جوڑا، او دیکھ شرا، او لگائی مبشر برک، سانا دی ٹکر سانا نال۔ چل وی چل، آ دیکھ پھاٹک بند کیتا، پر آ جاندا ای جوڑا، آ جاندا ای کہ میری نچدی جوانی، پبا بھار سجنا۔ آ گیا 26 والا بانگا، شجاعت بانگا 26 والا دوئے پاسے بولدا آیا دھاوا۔ اک کنی حسنین بلوچ، نظر علی ڈلٹو، عاصم راجہ، کیہدے نال ٹکر ہوندی ہے، کیہڑا ٹھل پاؤندا ہے۔ آ دیکھ شرا لگا ٹچ ماریا اور پوائنٹ ایس سمیں شجاعت بانگا جوڑدا آیا 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ ایہہ پاسے آ کیہڑا منڈا پاؤگا جی؟ آ گیا جی ستیارے والا منڈا، کدے پھاڑی گجر دا شیر، راج چاند پاؤگا کبڈی ایس سمیں۔ پاکستان ایئر فورس محکمہ اسپتالی دا رانا چاند، پھاڑی گجر دا شاگرد آ رانا چاند، موسم موچھے دا بھائی ایس سمیں پاؤگا کبڈی۔ آ لگا ایمانی، آ ایمانی 20 والا، آ عیسیٰ ذوالفقار جٹ دا شیر، جد راشد جٹ دا شیر، مانی 20 والا پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ شکیل جٹ کبڈی کلب 320 پوائنٹ ایس سمیں مانی، چھوٹا مانی جٹ جوڑدا آیا تاں ذوالفقار جٹ دی پگ دے کھاتے۔ ہاں جی، دوئے پاسے آ گیا جی کاشی گل۔ جی، آیا جے کاشی گل ایس ویلے۔ ہیلو۔ دا وادھا کرن واسطے ودھدا ہویا۔ کیہڑا لگے گا؟ نظر علی ڈلٹو۔ پر ریفری دا اشارہ، استاد گامبی دا اشارہ کہ پوائنٹ ایس ویلے کاشی گل دے کھاتے جڑدا ہویا۔ ہاں جی، دوئے پاسے آ گیا جی ایس سمیں گراؤنڈ دے وچ۔ ہاں جی بھائی جی۔ اور اگلا جیہڑا نیکسٹ شکیل جٹ کبڈی کلب دا پروموٹر، جیہڑا سپانسر اے، سپورٹس نمبر یوٹیوب چینل دا اونر احمد گجر لائیو ٹھٹھ لے رہیا اے کبڈی کپ دی دبئی دے وچ بیٹھ کے۔ لو you, محبتاں پریتاں دا بہت شکریہ۔ اور اج سپورٹس نمبر ہور ولوں بیسٹ اوپر بیسٹ ریڈر لئی کٹ جیہڑی مان سمان ہونی اے، سپورٹس کیتی جانی اے۔ ایہہ احمد گجر، سی ای او سپورٹس نمبر لاہور یوٹیوب چینل۔ لو جی، کبڈی شروع کراؤ جی۔ ڈی بی او جیہڑا اے، ایہہ شاہین کبڈی کلب ولوں۔ چل بئی، دوئے پاسے منڈا آ گیا جی ایس سمیں جیہڑا پہ شاہین کبڈی کلب 316 گاہ پہ۔ آؤ لگے بھولا جٹ، آئی ظفر چینی دا شیر، اک چکا، آئی بھولا جٹ، 664.5 پنڈ اے، اک چک ٹریننگاں ظفر چینی کول۔ دوئے پاسے آ گیا جی وقار سپ کہ سپنے چٹے پہر نہیں مکدے آ، عشقا تیرے قہر نہیں مکدے، نہ ڈنگن تے وکھری گل اے، سپاں وچ زہر نہیں مکدے۔ وقار سپ دا نسل ڈلٹو چیچہ وطنی والا، نیوزی لینڈ کھیڈیا، بحرین کھیڈیا۔ دوئے پاسے وقار سپ، چل وی سپا وے سپا، اک گل تے دس، آ ڈنگ مارن دا بل تے دس وے سپا، آئی ڈلٹو، ڈلٹو۔ بھائی، ادھر ڈلٹو۔ سپیرا تگڑا لگ گیا سی، نظر علی ڈلٹو۔ ادھر فیر گل کریے تے آ گیا جے رائے شاہد پترا۔ چل وی سوہنیا، رائے شاہد دی پئی ہوئی ریڈ وچ میدان دے، سوہنا کمایا ہویا جثہ۔ ایس ویلے ایہہ مونگلی ورگے پٹ، اوہ کیہڑا لگا ای فیر کنڈی والا گبھرو ٹرائی کردا، لک بھریا، بالکل سنبھا کردا ہویا۔ پوائنٹ ہو گیا ایس ویلے جاف لائن دے کھاتے۔ شان ڈھلوں۔ شان ڈھلوں پوائنٹ the کردا ہویا وادھا۔ ہاں جی، شان ڈھلوں نے کیتا پوائنٹ the وادھا۔ شہزاد بانگا دوئے پاسے آ گیا جی ایس سمیں گراؤنڈ دے وچ۔ شہزاد بانگا 26 والا شاکر شیر دل دا شاگرد آ جی، ایہہ مچھو جٹ دا پیر بھائی آ۔ آؤ لگے ڈاکٹر آف کبڈی حسنین بلوچ، رانے ماجد دا شیر لگا، پر پوائنٹ ایس سمیں شہزاد بانگا جوڑدا اپنے کلب دے کھاتے۔ 320 جی بے شکیل جٹ کبڈی کلب اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ دوئے پاسے رانا مہر میری جوڑا پاؤ گا کبڈی ایس سمیں۔ رانا مہر میری جوڑا، دیوی داس ہوا بولو گا تاں ایس سمیں۔ اک کنی شان ڈھلوں، بھولا جٹ، دوئی کنی اے مبشر ویک اے، مانی جٹ اے، تاں راشد جٹ، تاں ذوالفقار جٹ دے چار، چارے تیار۔ ٹکر، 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 ٹکر شان ڈھلوں نال ہوئی اے۔ شان ڈھلوں، میری جوڑا، آ صدقے ڈھلواں، آ تاڑیاں مارو سارے رل کے۔ میرے قرضے اللہ پاک نے لاہنے، تاڑیاں تاں مارو۔ ایہہ دل وڈا کر کے آئی دا کبڈی ویکھنے لئی۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جی شان ڈھلوں دا۔ پوائنٹ 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے منڈا کردا ہویا وادھا۔ تل غلام عباس بٹ the شاگرد کاشی گل دوئے پاسے بولدا ہے دھاوا ایس ویلے۔ لو جی، ایس ویلے کاشی گل بولدا ہے دھاوا، پر کنڈی والا گبھرو فیر ایس ویلے ٹرائی پوری کردا ہے، پٹ چیرن دی کردا ہے کوشش، پر لا کے سٹیا۔ ہن لمی بھاج کردا ہے۔ آ چل وئی سوہنیا، میں بلا تیز ہوا دا، تیری چنی نال لجاؤں گا، میرے پچھے پچھے نسے گی، تیرے ہتھ نہ بلیے آؤں گا۔ پوائنٹ the کردا ہے وادھا ایس ویلے کاشی گل اپنی ٹیم دے کھاتے۔ دوجے بنے فیر ایس ویلے ودھدا ہے نوجوان۔ چل وئی سوہنیا، پا کھا کبڈی، کبڈی، کبڈی کردا میں آ گیا میدان وچ۔ ڈکے اج مینوں جرات جیہڑے سان وچ۔ بھولا جٹ ایس ویلے ٹرائیاں کردا ہویا۔ آؤ لائن ٹچ، پوائنٹ ایس ویلے بھولے جٹ دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ لے جی، دنیا تک ناں رہو گا شکیل جٹ۔ رب نے ایسا ہیرا کہ دھرتی تے بھیجیا سیگا، جیہدا ہمیشہ چیتا لوکاں دلاں چ رہو گا۔ شکیل جٹ شہید 320 آ۔ آؤ، ایہہ دوئے پاسے آ گیا شہزاد بانگا، عاصم راجہ لگیا جی، تاں غلام عباس بٹ the شیر، تنویر راجہ، ندیم کمبوہ دا شیر، عاصم راجہ، شہزاد بانگا، پوائنٹ the وادھا کردا ہویا ایس سمیں 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے منڈا آ گیا جی عمران مانے ولوں، ڈاکٹر زاہد ولوں اور عمران مانا جیہڑا سوٹیاں، اوہناں دے کلب ولوں آ گیا جی منڈا ایس سمیں، بولدا ہے دھاوا ایس سمیں۔ کھلاڑیاں پا ڈاکٹر زاہد رسول جی، شان ڈھلوں، پر پوائنٹ ایس سمیں ڈاکٹر دی ٹیم دا۔ ڈاکٹر دور دور بیٹھا ساڈے توں۔ پوائنٹ ڈاکٹر دی ٹیم دا ہو گیا ایس سمیں۔ آ گیا جی وقار سپ، کہ اینی تیز ہوا نہیں چنگی، پچھوں یار صدا نہیں چنگی، ایہہ چمکے زہر چڑھا دیندے نیں۔ سپاں سپاں نال وفا نہیں چنگی، سپاں نال وفا نہیں چنگی۔ آ لگا ای ایس ویلے ڈلٹو، آ چیچہ وطنی والا نظر خان ڈلٹو۔ آ سپ نے وینی چھڈائی اے، اور چھڈ میری وینی نہ مروڑ۔ پوائنٹ وقار سپ پندی پوریا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ آ گیا جے راشد پترا، بابے فرید دی نگری آ، ملکہ ہانس آ، کینیڈا دے وچ کھیڈ کے آیا منڈا ایہہ۔ او لگا جی بھولا جٹ، پر پوائنٹ ایس ویلے ہو گیا جی راشد پترے دا۔ لو وی اگلی کبڈی دساں جی، آ گیا جی کاشی گل۔ جی، اگلی ریڈ تے ایس ویلے بالکل تیار بر تیار گبھرو۔ کاشی گل دا بولیا ہے دھاوا۔ چل بئی، پرلی کنی تے عاصم راجہ، نال میں ویکھ رہیا ڈاکٹر آف کبڈی حسنین بلوچ، نظر علی ڈلٹو، چوہاں ویراں دی گھمدی ہوئی چین۔ فیر کنی والے گبھرو نوں ماریا ٹچ، بھج نس کر کے اپنے پوائنٹ the کر لیا وادھا، کرن دی کوشش کردا ہویا، بلے بلے والا ماحول بناؤندا ہویا، کھیڈ کبڈی دا نظارہ آؤندا ہویا اور ٹک ٹک کر کے ودھدا ہویا اگاں۔ پوائنٹ ایس ویلے کاشی گل اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا اور دوجے بلے ایس ویلے بڑا تگڑا ہیرا کھیڈ کبڈی دا ودھدا ہویا۔ چل بئی سوہنیا، پا کبڈی کہ کپ ڈنڈاں دے زور تے جان جتے، ہتھیں عزت نہیں کدی شریک دتی۔ جے کر ماڑے پلیئر توں جت جائیے، فتح جاب دی کدی نہیں خیرات دتی۔ اودھر ویکھیں ایس ویلے ودھدا ہویا مانی، مانی ایس ویلے اگے لگا ہویا، پھڑن دی کردا ہویا کوشش، پر لمی بھاج، او اڑیل گھوڑا پین the کردا ہے وادھا۔ ہاں جی۔ کہ نپ نہ دس جا، آؤندا جیویں ہوندا ای اڑیل گھوڑا۔ ہتھ واگ پہاڑے دے، ہتھ نے جیویں ہتھوڑا۔ جی، اگلی گل میرے ویر دی۔ ہاں جی، آ گیا جی شہزاد بانگا، دوئے پاسے بولو گدا ویس نے۔ رانا چاند نے پوائنٹ the کیتا وادھا۔ شہزاد بانگا، دوئے پاسے بولو گدا وا۔ اک کنی بلوچ آیا، صدقے ٹچ ماریا جی عاصم راجے نوں۔ پر دے بانگا، شہزاد بانگا چھبی والا، شاکن شیر دل دا شاگرد، ادھر صراط مستقیم ادارہ اپنے رب پیار محبت اکٹھی کر رہے آ غریب عوام لئی، سیوا دے لئی۔ عامر بھائی دی ساری ٹیم دا سواگت ہے۔ میری جوڑا کبڈی پان واسطے ودھیا۔ آ لگا ای ایس ویلے مبشر ورک، آ لگا ای ورکاں دا سان، دین ورک دا، شندے ورک دا، مدثر ورک دا، احسن ورک دا، اسامہ ورک دا بھائی۔ آ لگا ای مبشر ورک، سیو والیا شیر۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ تے کردی اے دنیا سلام جٹ نوں۔ آؤندے یار روکن طوفان جٹ نوں۔ ایہہ جٹ طوفان ہی روکدا اے۔ مبشر ورک نے وادھا کیتا۔ وقار سپ دوئے پاسے آ گیا کہ بھاویں لکھ دلیلاں کجن، میں نہیں مندا، ہووے سپ تے ہووے سجن، میں نہیں مندا، ہووے سپ تاں ہووے سجن، میں نہیں مندا۔ سپ نوں کیہڑا جوگی لگا؟ آ دیکھ رہیا سمیں حسنین بلوچ لگا، حسنین بلوچ۔ آ صدقے کہ سوہنے ہونٹھ بلوچاں دے، کنڈ کیتی یار سجن۔ آ بس پے گئے آں سوچاں دے۔ ہاں جی، کہ سوہنے ہونٹھ بلوچاں دے۔ آ گیا جی دوئے پاسے منڈا۔ ایس ویلے فیر ٹکر شان ڈھلوں، بھولا جٹ، شانی لگا مانی وڈے دا بھتیجا۔ آ لگا ای ایس ویلے بھولا جٹ لگا اک چک والا، پر پوائنٹ ایس ویلے دھاوی جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ شاہین کبڈی کلب 316 گابے۔ کاشی گل آ گیا کہ توں کاماں نوں نہیں جاندی، توں الاں نوں نہیں جاندی، وڈی اے سیانی اے، توں گلاں نوں نہیں جاندی۔ کاشی گل، سا غلام عباس بٹ، بھا جی مٹھو جٹ ہوراں دا، تے سعید اقبال گرایا سرگودھیا، عامر گل ہوراں دا کھڈاری۔ آ لگا جی ڈلٹو۔ اچھا، گامی کو ساڈے توں وی پراں کراؤ بندے یار، اک تاں اتھوں پتہ ہی نہیں لگدا ہیگا۔ آ ڈلٹو لگا لگدا ایس ویلے، پوائنٹ ڈلٹو دا، نظر علی ڈلٹو پوائنٹ the وادھا کردا ہویا۔ رانا ظہور احمد مان چیئرمین صاحب، 409 والے، پہلی واٹر بریک دا نمبر دسو جی۔ ڈون جٹ، میری جان نمبر دس، ڈن جٹ لکھ لیا پچھے، ہے نا؟ ڈون جٹ دے نمبر دسو جی کنے کنے آ جی؟ 320، شکیل جٹ کبڈی کلب دا، ذوالفقار جٹ، سودرا راشد جٹ ہوراں دی ٹیم دے نمبر۔ 11 پوائنٹ شاہین کبڈی کلب 316۔ 16 پوائنٹ شکیل جٹ کبڈی کلب۔ اک واری تاڑیاں مارو تے جیہڑے بندہ شکیل جٹ نوں اج وی پیار کردا اے۔ 11-16۔ اللہ پاک مہر کرے۔ شانی ڈوگر، تیری وی نا ہن نویں پنیری دے سٹاپراں دے وچ منگ آ، ہن پوری پاکستان دے وچ۔ جیویں اسد جٹ سوہنا ریڈر آ، شانی ڈوگر اگلے دن 320 شکیل جٹ کبڈی کلب چ دھوڑاں پٹیاں۔ رب میچ دے وچ 11-16 دا میچ چل رہیا ہے۔ جناب گراؤنڈ دے وچ میرے سٹیج تے پی ڈی عبدالمجید صاحب، پی ڈی صاحب، تہاڈا بہت بہت زیادہ شکریہ۔ لو you, ست بسم اللہ، دھن پاک۔ ڈاکٹر احسن صاحب، ڈاکٹر احسن صاحب، ظہور احمد وانج صاحب، ادھر سدیلا صاحب، جنے میرے متر بیٹھے آ، ساریاں چدراں پگاں نوں میری طرفوں، بھائی عمران عارف ولوں، ساری کمیٹی ولوں جیہڑا بہت بہت زیادہ سواگت ہے۔ سنی اٹھوال میرا شہزادہ بھائی، ایہہ بہت زیادہ ججمنٹ ہے جی نویں جناب آفیشلاں دے وچوں۔ اور سنی، ڈیٹاں جیہڑیاں نا توں کشمکش والیاں رکھ لئیاں۔ ایدوں چوتھے دن سنی اٹھوال ٹورنامنٹ وی کرا رہیا ہے۔ تقریباً 3 سال ہو گئے نہیں آیا جا رہیا سنی اٹھوال دے ٹورنامنٹ چ، صرف ایسے وجہ توں کہ ڈیٹاں جیہڑیاں کشمکش رکھ لیندا۔ اور کل انشاءاللہ ٹوبہ کبڈی فیڈریشن دی جیہڑی میٹنگ آ 388 دے وچ، ٹوبے دی کبڈی دی ودھا لئی جیہڑی کل اسیں کر رہے ہاں 388، ٹوبہ ٹیک سنگھ، رب مہد کالوں یو کے والا جو جیہنے ٹوبہ کبڈی فیڈریشن جوائن کیتی ہے اور سہیل انجم فنانس سیکرٹری بنیا جی ٹوبہ کبڈی فیڈریشن دا۔ کل انشاءاللہ 388 جناب حاجی کاشف مشتاق صاحب سعودی والے ایہہ میٹنگ کر رہے ٹوبے دی کبڈی ودھا لئی۔ اور دوئے پاسے جی 11-16 دا میچ ہے، 11-16 دا میچ چل رہیا جی ایس ویلے۔ شکیل جٹ 16، 11 پوائنٹ شاہین کبڈی کلب۔ پہلی واٹر بریک، دوآ سیمی فائنل میچ، تجمل باجوہ میموریل کبڈی کپ جو کرایا جا رہیا ایس ویلے گراؤنڈ دے وچ۔ ہاں جی بھائی جی، میچ جیہڑا شروع کراؤ جی۔ اور ایس میچ توں فوراً بعد عتیق ورک کبڈی کلب آ جے فائنل میچ لئی، وی آپاں زیادہ دیر عوام نوں بٹھانا نہیں ہیگا۔ فائنل دے پٹاکے ویکھن لئی تاں عوام آؤندی ہے ساری۔ فائنل میچ لئی عوام جلد توں جلد آ جے۔ اور سپورٹس سنیما لاہور دا اونر احمد گجر دبئی توں لائیو چس لے رہیا۔ اور سپورٹس سنیما لاہور ولوں شکیل جٹ کبڈی کپ تے وی ہر میچ دے بیسٹ سٹاپر ریڈر لئی کٹ سیگی۔ اج وی بیسٹ سٹاپر ریڈر لئی کٹ جیہڑی ہے سپورٹس سنیما لاہور ولوں، فائنل دے بیسٹ سٹاپر ریڈر لئی کٹ آ جی سپورٹس سنیما لاہور ولوں۔ پنجابی میڈیا، میاں وسیم، بھائی عرفان حیدر، پنجابی کبڈی کلب پیجاں والیاں دا بہت شکریہ۔ لے بھئی، ہاف ہو گیا جی، ہاف ہویا جی، ہاف۔ 11-16 پہلا ہاف، 11-16 پہلا ہاف، دوآ سیمی فائنل میچ تجمل باجوہ میموریل کبڈی کپ ایس سمیں جو کھیڈیا جا رہیا ہے۔ رب بھائی عمران عارف دے استاد دا جناب ایہہ کپاں دے ناں دا، جد ایداں دے شاگرد وفادار ہون نا، تاں فیر رب عزت آپ ہی دیندا ہوندا۔ ڈاکٹر زاہد رسول صاحب، ایہہ ساڈے ایس علاقے دے وچ شاہین کبڈی کلب نال ہر دھپ چھاں چ کھڑا ہونا۔ ڈاکٹر زاہد ہوراں نے، عمران مانا سودیا، مانے 16 دی ہر دھپ چھاں چ کنڈ کجری متراں کول سکھے کوئی۔ رب چڑھدی کلا چ رکھے میرے شہزادے بھائیاں نوں۔ ہاں جی، میچ شروع کراؤ جی۔ میچ کراؤ جی شروع، جلد سے جلد۔ اور ڈلٹو دا یار وی لائیو چس لے رہیا، امسل گجر جناب لائیو ٹھٹھ لے رہیا جی۔ نظر علی ڈلٹو دا بھرا، بہت ودھ کے یار، پھٹے چ گنڈے کھل ورگی یاری ہے جی ڈلٹو دے نال امسل گجر۔ اور استاد اشتیاق یاراں والا اپنے چیلے تے پورا مان کردا ہے۔ لے بھئی، ایس سمیں پہلے ہاف دی جیہڑی ایہہ کھیڈ جیہڑی ہے ریفری ولوں مکمل کیتی گئی ہے۔ 11-16 دے پوائنٹ آ جی ایہہ۔ اور لائیو جڑے ہوئے سارے متراں دا بہت بہت شکریہ۔ میرا چھوٹا ویر رب مانے سپورٹس رمن ہور والیا، میرا چھوٹا ویر رب غیاث جٹ 425 والے والا لائیو ٹھٹھ لے رہیا، شہزادہ بھرا غیاث جٹ، یاراں دا یار، اور میرا چھوٹا ویر سو لائیو ٹھٹھ لے رہیا جناب، بہت بہت شکریہ غیاث جٹ جناب 425 والے، ٹوبہ ٹیک سنگھ۔ لو جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ بھائی جی، میچ۔ میں شروع کراں، رانا ظہور احمد منجھ صاحب، ڈاکٹر احسن صاحب یا پیری عبدالمجید صاحب، بھائی مٹھو گل ہوراں دا بہت بہت سواگت ہے۔ ایس سمیں چل رہی کبڈی پہلا۔ بائی جی یار، کی ہن فیر اودھر، کدی اودھر، کدی اودھر۔ بائی جی، دوسرا ہاف۔ ایہہ تاں تیجا بن گیا جی۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، تن کبڈیاں رہندیاں جی ہجے۔ ٹھیک ہے۔ سر گامی، تن تن کہ تن ہی کلیاں؟ ٹھیک ہے جی۔ آ گیا جی رانا چاند ستیانے والا، آ گیا جی سلفاری گجر دا شاگرد، پاکستان ایئر فورس دا کھڈاری، نویں پنیری دے وچ سب توں زیادہ منگ اس کھڈاری دی پاکستان دے وچ۔ رانا چاند، آ دیکھ شاہ 74 پنڈ والا لگا جی منڈا بھولا جٹ دا رانا چاند۔ آ صدقے صدقے، پوائنٹ رانے چاند دا، پوائنٹ ایس سمیں شہید کبڈی کلب 316 گابے جٹ زاہد رسول، ساڈا متراں دا متر، یاراں دا یار، اوہدے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی شہزاد باگا، 26 چک والا، فیصل آباد بورے والا روڈ۔ آ لگا جی امسل گجر دا یار، استاد اشتیاق یار، دے شاگرد نظر علی ڈلٹو باگا آ گیا۔ پوائنٹ ایس سمیں شہزاد باگا جوڑدا آ اپنے کلب دے کھاتے، 320 جیمبے شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ آ گیا ایس سمیں اسد جٹ، استاد رحمان دا شاگرد اسد، ٹچ کیہنے ماردا؟ مبشر ویکھ لو ماردا، بھولا جٹ لگدا، شاہ ڈھلوں، مانی جٹ، چار سٹوپر کھڑے آ۔ آ صدقے، آ صدقے، دھکا ماریا، باہر کڈھیا اور ڈبل ٹچ، پوائنٹ ایس سمیں ہو گیا جی اسد دا، پوائنٹ ہو گیا جی ایس سمیں رب شہید کبڈی کلب 316 گابے دی دھرتی دے کھاتے۔ کاشی گل۔ ہاں ویرے، کی ہویا ہن؟ Hello, hello, hello. ہاں، ٹائم ہو گیا جی ختم ٹائم۔ اچھا، پہلا ہاف ہن مکمل ہویا۔ بائی جی، ہن نمبر دسو جی کنے کنے؟ دو ودھے آ جی اوہناں دے، اک اوہناں دا ودھیا ہے نا۔ 13-17 جی، 13-17 پوائنٹ ہے جی ایس سمیں۔ 13 جی جناب شاہین کبڈی کلب دے، 17 جی شکیل جٹ کبڈی کلب دے، 13-17۔ ہن ہویا جے پہلا ہاف۔ آؤ جی، نال ہی میرے رانا سہیل احمد منجھ صاحب، جناب میرے اسٹیج دی زینت، جناب سارے چندراواں پگاں دا بہت شکریہ۔ اور صراط مستقیم ادارے نوں، مینوں میرے دل توں، دل دیاں ڈونگھیاں توں ڈونگھیاں تھاواں توں تہاڈا سواگت ہے۔ رب چڑھائی رکھے، رب ایہہ نیک کم دے وچ تہاڈا ساتھ دیوے۔ صراط مستقیم ویلفیئر والیاں دا بہت بہت زیادہ شکریہ، جیہڑے ٹوبے دی پہچان وی بن رہے آ ایہہ۔ اور میرا خیال ہے کہ پاکستان دے وچ جیہڑے ٹوبے وچ ایہی تاں کم کر رہے آ ایداں دا۔ جی، اس میچ توں بعد 403 سادہ رائیاں بابا لال شاہ کبڈی کلب اور کمیٹی دی ٹیم، ایہہ دوویں ٹیماں فائنل توں پہلے لنگوٹے کر کے سرے میدان تے آ جاؤ۔ 403 سادہ رائیاں اور کمیٹی والی ٹیم، دوویں ٹیماں لنگوٹے کرو جی۔ ایس میچ توں فوراً بعد اوہناں دا میچ، اس توں بعد ایہناں وڈیاں ٹیماں the final ہوئے گا۔ اور بہت شکریہ جناب مدثر جٹ صاحب نویں چک والے اور جناب شکیل صاحب پاکستان واپڈا، تشریف آوری دا شکریہ۔ جناب نوں ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ جی، لو جی، آ گیا جے رانا چاند۔ چل بئی، پاکستان ایئر فورس دے نال واسطہ۔ اودھر ویکھاں گے مانی بھولا، نال میں ویکھ رہیا فیر ایس ویلے مبشر ورک، اوہدے نال نال اور لگا جے مبشر ورک، 320 والا انٹرنیشنل سٹاپر، استاد ذوالفقار دا شیر، 321 سیہوال دی دھرتی پر پیا رانا چاند۔ او ساڈا چلدا اے دھکا، اساں تاں کردے۔ او تاڑی لا دیو یار رانے چاند واسطے، زور دے نال تاڑی۔ ہاں جی، 14-17 دا سائیں جی میچ ہو گیا جے۔ ایس میان فس پوری آ گیا جے شہزاد بانگا، شہزاد بانگا دوئے پاسے بولدا ہتھا ایس سمیں شانی ڈوگر، نظر لٹو وچالے، حسنین بلوچ، قاسم راجہ کنیاں ملیاں، یار کنیاں تے کھڑے آ۔ آ لگا یار نکلیا پر ڈبل ٹچ، پوائنٹ شہزاد بانگا جوڑدا ہویا 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤگا جی ایس سمیں واسطے منڈا اسد جٹ، استاد رحمان دا ببر شیر شاگرد ایس سمے اسد جٹ بولدا ہویا۔ دھاوا، ٹکر کدھر ہوندی اے، بھولا جٹ لگدا اے، شاہ ڈھلوں، مانی لگدا، اوہ لگے بھولا جٹ، اوہ لگے ظفر چیری دا شیر، ساہن دا ساہن، آئی ساہن دا ساہن، آئی بھولا جٹ۔ آہ دیکھ لکھے آئی تھلے، کدے کل گڈ کے، یاراں نے چبھ کڈھ کے، کیتی ٹھوک کے تسلی والی چن مترو۔ رج کھلیا توں دا وی سیرا ہو گیا، چڑھ گئی سریراں والی کنڈ مترو۔ بھولا اک چک والا پوائنٹ دا وادھا کردا ہویا۔ پورا اگلی ریڈ تے سائیں جی آ گیا جے منڈا کاشی گل۔ جی، اگلی ریڈ تے ویکھ رہے آں کاشی گل ایس ویلے دھاوا بولن واسطے ودھدا ہویا کھیڈ میدان دے وچ میرے مترو۔ ایدھر عاصم راجہ نال ڈاکٹر آف کبڈی حسنین بلوچ لگا جے۔ حسنین بلوچ، بھائی سیف اللہ بلوچ، اوہدا بھانجا پنج چکیا شیر ایس ویلے سامنے ہویا، پر لمی بھاج فیر پٹھے پیریں پوائنٹ the وادھا کیتا، پر اودھر دھکا مار کے اپنے حصے پوائنٹ جوڑیا حسنین بلوچ، ڈاکٹر آف کبڈی۔ کیا بات اے، بڑا تگڑا۔ اور پلیٹینم کلب وی سائیں صاحب پیسے دین لگے نیں صراط مستقیم نوں، عمران مانے ولوں، ڈاکٹر سعد رسول ولوں صراط مستقیم ادارے لئی 20,000 روپے دا جیہڑا اعلان آ، ایہہ اللہ پاک نا تہانوں، تہاڈے کلب نوں چڑھائی وچ رکھو گا۔ ویکھ لیو، ایندے نال ہی ہر سٹ چوٹ توں بچا کے رکھے رب تہانوں۔ رب عمران مانے، ڈاکٹر سعد رسول ولوں 20,000 روپیہ جیہڑا جی صراط مستقیم لئی پجدا ہوؤ گا۔ اودھر رائے شاد پترا، ملک خاص بابے فرید دی نگری والا پوائنٹ دا وادھا کردا ہویا آ گیا جی شہزاد۔ جی، دوجے بنے شہزاد بانگے دی پئی ہوئی ریڈ۔ چل بئی سوہنیا، پا کھاں کبڈی۔ اج ویکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر۔ دوسرا ہاف، دوسرا سیمی فائنل مقابلہ۔ 410 دی لگ جا بھاگاں پریتاں والی دھرتی۔ فیر گلی والے گبھرو نوں ماریا ٹچ۔ آؤ پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے شہزاد بانگا اپنی ٹیم دے کھاتے۔ دوجے بنے فیر چھڑوا جیہا سریر دے نال ریڈ پاؤن واسطے ایس ویلے بالکل تیار بر تیار۔ چل بئی سوہنیا، پا دے کبڈی، پاؤندا اے کبڈی ایہہ چڑھ چڑھ کے، ویکھدا زمانہ ایہنوں کھڑ کھڑ کے۔ ساہناں والا ساہناں نال بھیڑ ہونا اے، پہاڑاں نے پہاڑاں نال متھا لاؤنا اے۔ اج پہاڑاں دیاں ٹکراں، اج ساہناں دا بھیڑ۔ فیر 2 نمبر توں نکل کے فیر ایس ویلے بلے بلے کراؤن دی کوشش کردا کاشی سندھو۔ ہاں، شان ڈھلوں، شان ڈھلوں لگیا جی۔ آ صدقے ڈھلواں۔ اور ایس سمے ڈھلوں نوں رکھیا تھلے، شان ڈھلوں نے۔ پوائنٹ the کیتا وادھا جی ایس سمے شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ صراط مستقیم والے کنے؟ 74,415 روپے ہوئے نیں جی۔ اک واری تاڑی مارو اپنے اپنے سارے رل کے۔ 74,415 جو اج دے کبڈی کپ دے صراط مستقیم لئی ایس گراؤنڈ دی ہر عوام ولوں، ہر عوام لئی پیار۔ سو بہت شکریہ جی۔ اودھر دیکھو ذرا، آؤ ویکھ ذرا، اودھر وی جپھا، تاں اودھر وی جپھا۔ آ رکھیا ای تھلے اور پوائنٹ ایس سمے ہو گیا ای حسنین بلوچ دا کوئی پنجواں چھیواں جپھا اے۔ حسنین بلوچ، ڈاکٹر آف کبڈی۔ ڈالا ماجد، ببر شیر فٹ ہو گیا تیرا۔ ڈالا ماجد، ببر شیر فٹ ہو کے گراؤنڈاں چ آ گیا تیرا سنیارے دا شیر۔ اگلی ریڈ تے آ گیا رائے شاہد پترا، ایس ویلے پاؤ گا کبڈی۔ رائے شاہد پترا، اک کنی کھڑا جی بھولا جٹ، مبشر ورک، آ لگا ای مانی جٹ 320 والا، دھکا ماریا، باہر کڈھیا اور پوائنٹ ہو گیا جی شکیل جٹ کبڈی کلب 320۔ آ ذوالفقار جی، تہانوں رب ہور عزت دیوے، تہاڈے ببر شیراں نے دھوڑاں پٹیاں۔ اگلی ریڈ تے آ گیا جی شہزاد بانگا۔ جی، اگلی ریڈ تے آ گیا شہزاد بانگا۔ چل بئی سوہنیا، اج ویکھدے آں بڑا گدما جیہا سریر گبھرو تے لگا جی عاصم راجہ دی ہاؤس آف ٹائر، شیر پنجاب استاد غلام عباس بٹ the شیر، ببر شیر ایس ویلے ودھ کے ڈک پاؤن دی کردا اے کوشش۔ ہاں، پوائنٹ ہو گیا شہزاد بانگے دا۔ دوجے بنے ایس ویلے استاد سعد اللہ جٹ سخیرے والا، اوہدا ببر شیر آ گیا جے علی مہر 309 والا۔ چل بئی، جیہنے نیشنل دے وچ وی کبڈیاں پائیاں، اج کھیڈ میدان دے وچ اپنا سکہ جماؤن واسطے ودھدا ہویا نوجوان علی مہر 9 والا۔ کیہدے نال ہوئے گی ٹکر؟ فیر بھولا جٹ دھون تے ہتھ دھردا ہویا، بلے بلے کہ ڈبرے وانگوں پھرتیلے جوان سوہنے، ہتھ دھون تے مول نہیں دھرن۔ دیندے، ہتھ پٹ تے مار کے گھوردے نیں۔ پر بھولا اودھر کہندا، بچ کے جانا بہت اوکھا، بچ کے جانا بہت اوکھا۔ آہ ویکھ۔ اک واری بھولے لئی وی تاڑی مارو یار، بھولا وی اج سیوا ای کرا رہیا اے۔ بھولا وی اج ات کری جاندا اے، اپنے سریر نالوں ودھ کری جاندا اے۔ ایدھر آ گیا جے فیر ایس ویلے کاشی گل پاؤگا کبڈی۔ ٹکر، ٹکر، ٹکر۔ عاصم راجہ، ہاؤس آف ٹائر شیر پنجاب، KSA tiger kabaddi کلب آ لگا سیگا، پر پوائنٹ ہو گیا جی ایس ویلے کاشی گل دے کھاتے۔ کاشی گل لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اگلی ریڈ تے آ گیا جی۔ اسد جٹ صدر رحمان دا شاگرد، شانی پی والا اک کنی، مبشر ورک دوئی کنی آ، شان ڈھلوں وی آ، مانی آ، 320 آ، چھوٹا مانی۔ تاں ذوالفقار دا کیہڑا شیر لگدا اے؟ آ لگا شانی لگا 20 والا، پر پوائنٹ اسد جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ تے ایس ویلے شہید کبڈی کلب ڈاکٹر زاہد رسول، عمران مانا سودیاں جناب اوہناں دے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گئی شہزاد باگا۔ آ صدقے، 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 شانی ڈوگر چیچا پتریاں لگا گیا سیگا، پر پوائنٹ ایس ویلے ہو گئی جناب باگے دا۔ لے بئی، ہاں جی، دسو جی، واٹر ویرے۔ آ فیر اٹھدے کاہتوں پئے بھائی واحد؟ جی، ایدھر ویکھنا جی، اگلی ریڈ تے رانا چاند۔ چل وی راجپوتا پا کبڈی۔ کئی اج کھیڈن لگے، کئیاں کھیڈ کے چھڈی۔ تے راجپوتا ساڈی کھیڈ کبڈی۔ رانا چاند ایس ویلے دھاوا بولدا ہویا۔ پرلی کنی تے شانی لگ گیا جے مانی 20 والا۔ جی، ریفری دا فیصلہ حتمی جی۔ پوائنٹ ہو گیا آف لائن the point مانی دا۔ جی، آخری water break. Last water break, number دسو جی۔ نمبر دسو جی۔ آخری واٹر بریک دے جیہڑے نمبر آ، اوہ دسو سانوں۔ 18 شاہین کبڈی کلب اور 27 پوائنٹ شکیل جٹ کبڈی کلب۔ اک واری تاڑیاں مارو۔ 18-27، لاسٹ واٹر بریک اور دوآ جیہڑا ایس ویلے سیمی فائنل میچ آ، اور ڈاکٹر زاہد رسول صاحب، رب کو جت ہار لے کر کھڈاری تسیں سد کے دسے آ۔ ڈاکٹر صاحب، جت ہار رب کول آ، لیکن کھڈاری سد کے دسے کہ ایداں سدی دے آ۔ ایدھر ملک ہانس والی میری جند جان، راشد پترا میری جند جان، کہن مطلب جھوڑا پٹیاں۔ لے بئی فائنل فیر تگڑا ہوؤگا، شکیل جٹ کبڈی کلب اور ایہہ ہجے تاں کجھ نہیں کہہ سکدے، ہے نا سائیں صاحب، ہجے تاں واٹر بریک باقی اے۔ کہندے نا، لیکن عتیق ہجے تاں یار میدان وچ کجھ وی ہو سکدا۔ ہجے تاں تیر کمان وچ۔ کمان وچ باجوہ جی کجھ وی ہو سکدا، کجھ وی ہو سکدا، کیونکہ کھڈاری میدان دے وچ بالکل بھڑن واسطے تیار آ۔ آخری واٹر بریک، اس توں بعد فیصلہ ہوئے گا کیہڑی ٹیم دے متھے جت دا سہرا آؤندا وا۔ اور اس توں بعد 403 سادہ راہیاں اور کمیٹی دی ٹیم، مہربانی کرو دوویں ٹیماں۔ ہاں، فیر فائنل، سپر فائنل ہوؤگا، دھوڑاں پٹ فائنل میچ ہوؤگا انشاءاللہ۔ لے بئی اگلی ریڈ تے آ گیا جی کاشی گل ایس ویلے، منڈا گل پریوار دا کلب، عباس بٹ ہوراں دا کھڈاری ایس ویلے کاشی گل۔ اگے وی عباس بٹ the چیلا کھڑا اے، عاصم راجہ، رانے ماجد دا شاگرد کھڑا، حسنین بلوچ اور کنی چ کھڑا جی نظر علی ڈلٹو۔ آ صدقے، شانی ڈوگر نوں ٹچ ماریا اور پوائنٹ ایس ویلے کاشی گل جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ شکیل جٹ کبڈی کلب 320 اک ہور پوائنٹ the وادھا کردا ہویا اگلی ریڈ تے آ گیا جی اسد جٹ۔ بھائی عمران عارف جٹ دیاں محنتاں کہ مہربانی عمران عارف جٹ دی اے۔ میں وی نچدے ہوئے میدان ویکھاں، ایہہ کھیڈ پنجاب دے ناں دی اے، وڈی کی پنجاب دی شان ویکھاں۔ اسد جٹ دا مبشر ورک، سیہو والیا شیر، سیہو والیا شیر۔ آہ دیکھ نکیاں راہاں اور بغلاں بھریاں اور پوائنٹ ہو گیا جی ایس ویلے اسد دا، پوائنٹ ہو گیا جی ایس ویلے دھاوی دے کھاتے۔ شہزاد بانگا استاد جی دے پاسے بولوگا دھاوا ایس ویلے۔ جی، دوجے بلے میں ویکھ رہیا شہزاد بانگا۔ چل وی پرلی کنی تے نظر علی ڈلٹو۔ بلے بلے حسنین بلوچ، عاصم راجہ، چوہاں ویراں دی گھمدی ہوئی چین وی وال آف کبڈی۔ لگ گیا جے ڈاکٹر آف کبڈی حسنین بلوچ، استاد سیف اللہ بلوچ، نیشنل کھڈاری پاکستان واپڈا، آرمی، اوہدا بھانجا، لیکن پوائنٹ کہندے ایس ویلے شہزاد بانگا اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ آیا جے علی مہر ناں والا۔ چل وی استاد سعد اللہ جٹ دا ببر شیر۔ چل وی شیرا، پا کھاں کبڈی۔ اگے چار چیتے، مانی کھڑا، نال شانی کھڑا، بھولا لگ گیا جے مانی 20 والا۔ بلے بلے استاد ذوالفقار دا شیر، استاد راشد دا شیر، لائی قینچی، وینی پھڑی، کہ جیہنے بھرے میلے وچ پھڑی میری بانہہ، 10 بھابی نئیں منڈا کیہڑے پنڈ دا۔ جیہدے بھرے میلے چ پھڑی جے میری بانہہ، بانہہ کرے ساہ ساہ، دس بھابی نئیں منڈا کیہڑے پنڈ دا۔ منڈا 320 دا، منڈا شکیل جٹ دا پینڈو ایہہ۔ پان دا وادھا کردا ہویا اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے کاشی گل، شکیل جٹ کبڈی کلب 320 ولوں بولدا داوا ایس ویلے کاشی گل۔ اک یعنی حسنین بلوچ، اوہ لگے ایس ویلے عاصم راجہ، عاصم راجہ تاں غلام عباس بارڈر دے چیلے آمنے سامنے، اک استاد دے دوویں چیلے، اک گرو دے چیلے، پر آ جاندا ای گل، آ جاندا ای گل۔ پوائنٹ the وادھا کردا ہویا شکیل جٹ کبڈی کلب 320 دے کھاتے۔ لے بئی، نکیاں ٹیماں توں فوراً بعد سپر فائنل ہوؤ گا۔ کی فیر اگلا کیہڑی ٹیم کھیڈو گی فائنل میچ، کیہدے سر تے تاج سجو گا فائنل دا؟ تجمل باجوہ کبڈی کپ دی ونر ٹیم کیہڑی ہوؤ گی؟ عمران مانے دیاں محنتاں دا رنگ کیہڑی ٹیم لے کے آؤ گی؟ اور ٹچ ماریا، پوائنٹ رانا چاند ایس ویلے کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی پھاڈا ٹارسل 320 والا، پھاڈا ٹارسل 320 والا۔ تاں ذوالفقار جٹ ہوراں دا آپدا چیلا ایس ویلے بولو گا داوا، پھاڈا ٹارسن۔ آ نکیاں ٹیماں وی آ گئیاں۔ ڈلٹو دنیا جپھا چاہندی آ، ڈلٹو دنیا جپھا ویکھنا چاہندی آ۔ ڈلٹو، ڈلٹو، پر آؤ بلوچ، آ بلوچ، بلوچ، بلوچ۔ کجھ ایدھر نوں وی سوچ۔ پوائنٹ کیہدا جی ایہہ؟ تے گل حسین دی بسمل، پوائنٹ کیہدا جی ایہہ؟ تے گل حسین دی بسمل، پوائنٹ کیہدا جی ایہہ؟ پوائنٹ کیہدا جی ایہہ؟ ہاں جی، ٹیماں چھوٹیاں آ گئیاں گراؤنڈ دے وچ۔ ویکھنا جنہاں ٹائم آیا جی، 403 سادھا رائیاں، بابا لال شاہ کبڈی کلب، چھوٹا شانی سب توں اگے۔ کیا بات جی، بڑی تگڑی ٹیم ایس ویلے، نال مجاہد گھوڑا پوری ٹیم لے کے ایس ویلے پجیا ہویا۔ اور اودھر میں ویکھ رہیا نعمان بھائی جی، کمیٹی دی ٹیم وی آ جاؤ۔ اپنا آپ چشتی صاحب ٹیم لے آؤ۔ او بھولے، او تیرا کم کی بھولے؟ میری جان، تیرا اپنے گھر چ رہ توں، دوئے دے گھر نئیں جانا ہیگا۔ ایہہ ایس سائیڈ تے تہاڈے والا آ گیا جی، علی نوں والا، علی نوں والا بولو گا داوا ایس سمیں، علی نوں والا۔ آ ٹکر کیہدے نال ہوندی اے، کیہڑا لگدا اے؟ شان ڈھلوں لگدا اے، بھولا جٹ لگدا اے، اوہ لگا شانی بی والا۔ پر پوائنٹ ایس سمیں علی نوں۔ لے وی ادھر کمیٹی ٹیم، بھائی عمران مانے دی ٹیم۔ لو جی، ایس ویلے ٹیم آ گئی جی۔ اوہ میں ویکھ رہیا ایس ویلے عابد چشتی دا نورِ چشم، عبدالرحمن مانا، منیب جٹ، اکمل، کیا بات جی، مکمل ٹیم ایس ویلے پہنچدی ہوئی، پوری ٹیم نوں ویلکم جی۔ ہاں جی، شہزاد بانگا دوئے پاسے آ گیا جی۔ شہزاد بانگا 26 والا، بوڑے والا روڈ فیصل آبادوں چل کے آیا کھیڈن اج۔ نظر ڈلٹو، ڈلٹو، ڈلٹو۔ دنیا، دنیا، دنیا تیرا جپھا ویکھنا چاہندی اے، پر آ ڈاکٹر آف کبڈی حسنین بلوچ کہ سوہنے ہونٹ بلوچاں دے، کنڈ کیتی یار سجن، وس پے گئے آ سوچاں دے، آ صدقے طعنے ملدے نیں لوکاں دے۔ پوائنٹ کیہدا جی ایہہ؟ بانگے دا۔ بانگا پوائنٹ the وادھا کردا ہویا اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں رانا چاند، رانا چاند دوئے پاسے بولو گا داوا، ٹچ مارن دی کوشش چل رہی اے اور ٹکر کیہدے نال ہوندی اے رانے دی۔ کیہڑا لگدا؟ مبشر ورک لگا، سیووال والا انٹرنیشنل کبڈی کھڈاری۔ ایہہ پاسے رانا چاند کھلاریاں باہاں، پچھے ہٹیا، چل وی چل، جیہنوں رب دیوے۔ اور پوائنٹ ایس سمیں آ لک بھریا اور پوائنٹ رانا چاند جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ لے وی آخری سماں اور اج دا دوآ سیمی فائنل میچ، ایس فوراً بعد، نکے میچ فوراً بعد وڈا فائنل ہوؤ گا۔ عتیق ورک کبڈی کلب تقریباً ریڈی ہو جائے۔ پھاڈا ٹارزن آ گیا جی، شانی ڈوگر اک کنی اے، حسنین بلوچ، اوہ لگا شانی ڈوگر، پھاڈا ٹارزن، شانی ڈوگر، پھاڈا ٹارزن، چل وی ڈوگرا چل۔ اور پوائنٹ ایس سمیں ٹارزن دا۔ سائیں صاحب آ گیا جی علی نوں والا۔ جی لو جی، دوجے بنے اسد جٹ، استاد رحمان دا ببر شیر ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ چل بئی، اسد جٹ دی ریڈ ایس ویلے پرلی گلی تے بھولا جٹ ایس ویلے ٹرائیاں کردا ہویا۔ نال میں ویکھ رہیا مانی 20 والا، ادھر نال نال کی بن گیا فیر؟ کنی والا گبھرو ایس ویلے لگا، لیکن کوئی آبجیکشن۔ دیکھنا پینا جی پوائنٹ شان ڈھلوں دا، پوائنٹ ایس ویلے جاپھی دا، پوائنٹ 320 استاد ذوالفقار دی ٹیم دا۔ آ جاؤ یار، آ جاؤ جی۔ لو جی، دوجے بنے فیر پئی ہوئی ریڈ۔ چل بئی سوہنیا، آیا جے فیر کاشی گل۔ کاشی گل ایس ویلے پوائنٹ the وادھا کرن واسطے ودھیا۔ ایہہ نکل کے لگا عاصم راجہ، عاصم راجہ، بلے بلے، خے بخے ہوئی، لیکن پوائنٹ ایس ویلے گل دے کھاتے، پوائنٹ ایس ویلے 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے بھا جی۔ علی مہر دی ریڈ جی، علی مہر 309 والا۔ چل بئی، چاچے عبدالستار دا پتر، سعد اللہ جٹ دا ببر شیر۔ لو ایس ویلے عمران بھانے دیاں کرائیاں ہوئیاں ٹریننگاں، ڈاکٹر زاہد رسول صاحب دی زیر سرپرستی۔ پر اودھر ایس ویلے ودھ کے نوجوان ڈک پاؤندا۔ بھا جی تسیں تاں پراں ہٹ جاؤ، پھاٹک ای ڈک دتا جی۔ پوائنٹ علی دا۔ آ گیا جی عرفان علی ٹارزن۔ چل بئی۔ آخری ریڈ، آخری ریڈ جی، عرفان علی ٹارزن دی ریڈ۔ پرلی کنی تے نظر علی ڈلٹو۔ ٹچ ماریا نظر علی ڈلٹو نوں، پر لمی بھاج ایس ویلے اور پوائنٹ ہو گیا عرفان علی ٹارزن دے کھاتے۔ میچ دا سماں سماپت۔ پوائنٹ 320، 37 پوائنٹ تے 316، 22 پوائنٹ جی، 22 اور 37 دا مقابلہ۔ ایہہ سیمی فائنل ون کیتا 320 شکیل جٹ کبڈی کلب، استاد ذوالفقار صاحب، استاد راشد جی، وڈیاں مبارکاں۔ اور فائنل واسطے کوالیفائی ٹیم 320 شکیل جٹ کبڈی کلب اور مقابلہ کرے گی فائنل دے وچ 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب دے نال۔ لیکن پہلے بی پول دیاں ٹیماں دا اک شو میچ بابا لال 803 سادہ رائیاں بامقابلہ کمیٹی دی ٹیم، بہت مہربانی۔ سردار حاجی یونس گجر صاحب، 693/35۔ سر welcome, جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ نہیں، اعلان ہی کرنا، ویلکم۔ ہور بھائی، یاد آ جی؟ اوکے علی بھائی۔ جی مہربانی جناب چوہدری مدثر صاحب نویں چک والے اور جناب رانا حسنین صاحب، بہت شکریہ، بڑی مہربانی جناب دی آمد دا، بہت زیادہ دھنواد کردے آں کہ تسیں آئے تے میلے سج گئے نیں، اج ڈھول خوشی دے وج گئے نیں، تاہیوں دل ساڈا بھنگڑا پاؤندا اے، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ جناب چوہدری مدثر جٹ صاحب نواں چک اور رانا حسنین صاحب نواں چک، جناب دی تشریف آوری دا بہت زیادہ شکریہ، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ لیکن اسیں اللہ دا ناں لے کے نعرہ لا۔ اسیں جناں وی ایہناں نوں فری کر کے نا ایہنوں نیڑے لائیے۔ ہسپتال الگ آ، کلے ہسپتال چ ہی۔ لیکن اسیں ایہہ ہن ایتھے لا دینا۔ بہت زیادہ ضرورت ہے۔ وڈے۔ جی، جی۔ تہاڈے سٹیڈیم وچ انٹرنیشنل لیول the ہوؤگا، بہت، بہت تگڑا۔ لائیو چلا دے۔ اوہ توں بعد اوہ بیٹا ساڈے ہیلو، ہیلو۔ باجی شوقین حضرات باہر چلے جاؤ۔ آ گراؤنڈ خالی کرو جی۔ لو جی، ایس ویلے پئی ہوئی ریڈ اسفند یار چیتا۔ چیتے دی ریڈ ایس ویلے بی پول دا مقابلہ، پرلی کنی تے منیب، لے ایس ویلے منیب جٹ۔ پوائنٹ ایس ویلے منیب جٹ دے کھاتے جڑدا ہویا۔ پہلا انکڑا، پہلی اپنی ٹیم دا کھاتہ کھولیا۔ دوجے بلے گل کریے تے کیہڑا ریڈر آئے گا؟ 410 گلاب والا کبڈی کلب ولوں۔ چل بئی شبان جٹ، شبان جٹ دی ریڈ۔ اودھر ویکھاں گے فیر کیہڑا گبھرو لگے گا۔ شانی سوہنیا، تیرا جپھا ویکھن واسطے دنیا ویہندی پئی آ۔ اور شانی جدوں وی ٹچ کردا، کنی والے گبھرو نوں ماریا ٹچ منظر بھٹی نوں، اور پوائنٹ the وادھا کر گیا جے شبان جٹ۔ منظر بھٹی سوہنیا، کجھ انڈرسٹینڈنگ کرنی پینی جی۔ دوجے بنے آ گیا محمد نعمان، 403 سادہ رائیاں، بابا لال شاہ کبڈی کلب دے نال واسطہ۔ جی فیر 2 نمبر توں ایس ویلے ٹرائی کردا ہویا گبھرو، لیکن لمی بھاج کر کے واپس جان دی کردا ہویا کوشش، اودھر بگلا بھرن دی کوشش، لیکن پوائنٹ نعمان اپنی ٹیم دے کھاتے جوڑدا۔ بائی جی فائنل دیاں ٹیماں 245 تلونڈی اور 320، دوہے ٹیماں ریڈی ہووو جی، فائنل واسطے ریڈی، اکو ہی ہاف the match آ جی۔ دوجے بنے آیا جے عبدالرحمان مانا، عابد جمیل چشتی دا نورِ چشم، ایس ویلے ریڈ پاؤندا ہویا اپنے میدان دے وچ۔ لگ گیا جے منظر بھٹی دی سپائیڈر مین آف کبڈی، میاں شکیل۔ اج تیرا ویر منظر بھٹی۔ ہاں، کیا بات بائی، ثقلین دا ویر۔ پوائنٹ the کردا ہویا وادھا۔ دوجے بنے ایس ویلے مجاہد گھوڑا۔ جی بائی عثمان فاروق، بائی آصف دیاں کرائیاں ہوئیاں محنتاں۔ ایس ویلے ریڈ دے اپر مجاہد گھوڑا، بابا لال شاہ کبڈی کلب دے نال واسطہ، پر ایہہ کنی چیردا ہویا عاقب۔ ہاں، چیڑا جاپھی۔ او 10 آلیو، تاڑی لا دیو، تاڑی لا دیو۔ بڑا ہی تگڑا سٹاپ، او خونخوار جاپھی بن گیا۔ بھائی عابد جمیل چشتی صاحب، یہ ہے عاقب۔ جی دوجے بنے آ گیا جے مولوی راشد دا ببر شیر، آیا جے شبان جٹ۔ چل وی شبان جٹ سوہنیا، پا کبڈی، منظر بھٹی تیرا جپھا۔ آ ویکھ منظر بھٹی، ایہنوں سپائیڈر مین ایویں نہیں آکھیا۔ دیہاتی کبڈیاں دے وچ انج وینی پھڑدا تے فیر نہیں ایہہ چھڈدا، لا دیندا اے جپھا آ جتھے ہتھ پھڑدا۔ آ جے منظر بھٹی بلے بلے والا ماحول کراؤندا۔ عبدالواحد رندھاوا جی سٹاپ ویکھ کے، منڈے دی کھیڈ ویکھ کے۔ لائن ٹچ ہویا، پوائنٹ شبان جٹ دا۔ باجی کبڈی دے وچ بھڑنا وی آ تے پرلے پاسے سارے لپے ہتھیں کہن والے آ گئے۔ او بھراؤ، کوئی خدا دا خوف کھاؤ یار، کی کرن ڈئے او؟ او ایہناں نے سمجھیا وی کھلی کوڈی آ۔ آ پانی دیو جی، ایدھر ٹب ہی چک لے جاؤ۔ آ پتہ پانی دیویں خیال نال۔ چل وی رحمان مانا۔ آہا۔ بھائی عمران عارف دیاں کرائیاں ہوئیاں محنتاں، ایس ویلے رحمان مانا۔ لائن ٹچ ہوئے جاپھی۔ او بھائی پچھے چونا ہی پا دے، اوہناں نوں پتہ نہیں لگدا کی ہون ڈیا۔ ہاں جی۔ اچھا جی۔ چونا مک گیا کہندے۔ آ پانی مک گیا وا کہندے۔ جی دوجے بنے محمد نعمان، کنی والا گبھرو لگا محمد منیب۔ جی پوائنٹ ہو گیا ایس ویلے نعمان دے کھاتے۔ چل بئی 96 سریر والا گبھرو۔ کہ چھنڈواں سریر منڈا حد کری جاندا اے، اپنے وجود نالوں ودھ کری جاندا اے۔ فلائنگ ہارس دی پئی ہوئی ریڈ وچ میدان دے چار چفیر گھمدے ہوئے۔ منظر بھٹی، چھوٹا چھانی، منظر بھٹی۔ وینی پھڑی نہیں سوہنیا ہن نہیں، تیری پھڑ لئی اے اج میں بانہہ، تے چھڈاؤن لئی وکیل کر لے۔ ایہہ ہے منظر بھٹی، بلے بھٹیا، کیا بات آ۔ 406 پنڈ منڈے دا اور 403 سادہ رائیاں نال پکیاں محبتاں۔ اودھر چ اتریا نوجوان اسفند یار چیتا۔ چل چیتیا چل، شاباش۔ ڈبل ٹچ ہویا، پوائنٹ ایس ویلے چیتے دا۔ اکو نہیں لگنا۔ اچھا، اکو سندیلا تیرے، اکو تیری فرمائش کردا۔ چل بئی، عادل جٹ ایس ویلے ٹرائی کردا ہویا۔ ہاں، پوائنٹ ہو گیا مانے دا۔ عادل جٹ، احمد کلو ولوں تیرے واسطے ہر جپھے دا 1000 روپیہ۔ جنے جپھے اونے ہزار۔ پان شاپ والیو، اج لؤ نظارے۔ او پراں چل جاؤ یار، پراں چل جاؤ۔ ایہہ سارے ایداں آئے وی جداں قربانی کرن لگے آ۔ ایداں محلے چ اونٹھ ڈھائیے نا تاں سارا محلہ اکٹھا ہو جاندا ہوندا۔ کوئی قربانی نیڑے آؤندی، اوہ گل چیتے آ گئی ایہناں دی۔ چل وی مجاہد گھوڑا، چل گھوڑیا چل، شاباش۔ عادل جٹ تیرے واسطے 1000 روپیہ ہر جپھے دا، احمد کلو ولوں۔ اودھر منیب جٹ تے گھوڑا، جٹ تے گھوڑا، جٹ تے گھوڑا، وینی پھڑی، پر اودھر ہندے نزدیک، لگدے زور جواناں دے، پڑ پے گئے سانھاں دے۔ کہندے کبڈی دے میداناں وچ پتے لگدے نیں جاناں دے۔ جنہاں کھادیاں خوراکاں، جنہاں کیتیاں نیں کسرتاں، اوہ انج دھوہ کے لے جاندے، کہندے نا کہ پت بگانے لے جاندے نیں کھچ کے پالے تے۔ آیا جے فیر ایدھر شبان جٹ، بھانے جٹ دا نکا ویر، نویں چک دی دھرتی، مولوی راشد دا شیر۔ لگ گیا جے منظر بھٹی، چیرا جاپھی، آ جاپھی سپائیڈر مین۔ اک عبداللہ ورک ہویا، پر نکے منڈیاں دے وچوں آ منظر بھٹی کہندے سپائیڈر مین دا خطاب دتا۔ کیا بات آ۔ ایس ویلے چوتھا، پنجواں سٹاپ۔ چل بئی چل، شاباش۔ اسفند یار چیتا، بھائی آصف دا شیر، بھائی عثمان فاروق دیاں کرائیاں ہوئیاں محنتاں۔ 403 سادہ رائیاں دی دھرتی، منیب جٹ سوہنیا۔ ہائے او تاڑی لا لو یار، تاڑی۔ اللہ جاندا سواد نہیں آؤن لگا اپنے منڈیاں دا۔ بھائی شبیر جی، سواد ہن آؤنا کھیڈ کبڈی دا، ویکھیو سہی تسیں۔ کم آپاں بھکھا دینا۔ لو جی، رحمان مانا، رحمان مانے دی ریڈ۔ چوہدری خلیل صاحب توجہ، عابد چشتی صاحب توجہ، اپنے منڈے دی ریڈ ویکھ کے، عمران مانا جی شاگرد دی ریڈ ویکھ کے۔ اودھر وینی پھڑ لئی منڈے نے، وینی پھڑ لئی، وینی پھڑ لئی تے لا دتی قینچی، پھاٹک بند۔ پوائنٹ the وادھا۔ چوہدری طفیل جٹ جی ایدھر ہو کے منڈیاں دی کھیڈ ویکھیو۔ چاچا طفیل جٹ، آ منڈے دی کھیڈ ویکھیں۔ آ ویکھ فیر آئی نعمان، 403 سادہ رائیاں والا۔ چل نعمان سوہنیا چل۔ کیہڑا لگے گا؟ اکی اگر جپھا لاوے تے 1000 روپیہ چھکو سندیلے ولوں۔ کوئی ہور کسر رہ گئی؟ لے وی اکو، تیرے جپھے دی فرمائش باہروں آؤن ڈئی آ۔ منڈے لائیو بیٹھے آ کینیڈا دے وچ، کہندے اکو اگر جپھا لاوے تے ڈالر دیواں گے۔ بھا جی، ٹائم کوئی نہیں، ٹائم کوئی نہیں، پچھے فائنل وی کراؤنا۔ اگلیاں ٹیماں بھا جی فائنل واسطے تلونڈی اور 320، استاد عتیق ورک جی، استاد راشد جی، بھائی ذوالفقار جی، ٹیماں بھیج دیو، بھیج دیو۔ ساماں، ٹائم کنا ہو گیا؟ دیکھ تاں۔ جی جی، کھیڈ کیری آن کرو جی بھا جی۔ 12 وج گئے آ، ڈھائی دا مقام ہو گیا۔ ہاں جی، چلو جی، عادل امر کلو ولوں تیرے واسطے ہر جپھے دا 1000 روپیہ۔ صغیر باجوہ جی، 497، ویلکم جی۔ ایدھر ویکھیں، ایدھر ویکھیں منڈے دی چڑھائی، بلے بلے والا ماحول بنا چھڈیا اج، کمالاں کر چھڈیاں۔ اور سپورٹس نواں لاہور، پنجابی میڈیا، پنجابی کبڈی کلب والیو، آہ منڈیاں دی کھیڈ ذرا۔ کہندے فوکس کرو کیمرے، فوکس کرو کیمرے، بلے بلے۔ ہائے ہائے، او تاڑی لا دیو یار منڈے دے سٹاف واسطے، اللہ جاندا بہت تگڑا سٹاف کیتا منڈے نے۔ آئے ایدھر ویکھیو، آیا ای، آیا نوکیا دا ڈبہ پیک، پر اگوں منڈا وی اوداں دا کبوتر باز۔ ہائے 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 ہائے، ایدھر ویکھیں، آہ پھڑ لئی، بغل بھر لئی، زور ازمائیاں۔ میرا ہن قصور کوئی نہیں، میں تاں کہیا سی جپھا کر جاؤگا۔ جی، رحمان مانا، کپتان آف کبڈی 410 گلاب والا کبڈی کلب۔ چل وی مانیا، اج دنیا کھڑ کھڑ ویکھدی۔ اودھر شانی چھوٹا لگا جے منظر بھٹی، وینی پھڑی، وینی پھڑی، پر اوہ لاہ کے سٹیا جداں کنڈکٹر بسترا سٹدے آ۔ ماری چھال لا کے زور پٹاں نال، اکھ دی جھمک چ کمال جیہا ہو گیا۔ پوائنٹ ہو گیا رحمان مانے دا، پوائنٹ ایس ویلے عابد چشتی دے نورِ چشم دا۔ اودھر آیا جے فیر اسفند یار چیتا، میرا فیورٹ ریڈر، پر آہ کیہڑا لگا جے منیب جٹ یاراں والا، منیب جٹ۔ آہ ویکھ ایس ویلے بڑا تگڑا سٹاپ کرن دی کوشش کردا ہویا، لا زور، کوئی کہندے چک، اصل گل ای محمد بخشا، اکبر اندروں گئی جے مک۔ جی، ہتھ کھڑا، پوائنٹ ہو گیا منیب جٹ دا۔ تاڑی لا دیو یار 10 والیو تاڑی۔ ہائے ہائے ہائے، کیا بات آ۔ چلو دینا لینا مقدراں دا، تاڑی تے لا کے رکھو۔ چاچا طفیل، احمر جٹ دا سٹاپ ویکھیں، عادل جٹ دا۔ احمر جٹ ولوں 1000 روپیہ۔ چل او جٹا، آیا ہا، عادل جٹ، دھون تے ہتھ دھری، بغل بھری ہوئی، ہن خیب خیب پوری آ، دھکڑ دھوڑے پورے آ۔ چاچا طفیل ویکھیں، چاچا طفیل ویکھیں منڈے دی کھیڈ، منڈے دا سٹاپ ویکھیں، کہندا نا، ہن کدھر جاتی ہو پارو۔ احمر جٹ، اوہدے واسطے، تیرے واسطے 1000 روپیہ جیب دے وچ آ، جا کے لے لئیں۔ آؤ آ گیا جی، آہ 1000 روپیہ ساما کالوں دے ہتھوں۔ واہ جی واہ، کیا بات آ جی۔ پوائنٹ ہو گیا نعمان دا، پوائنٹ ہو گیا نعمان دا جی۔ اگلیاں ٹیماں یار، مہربانی کرو، اگلیاں ٹیماں۔ بھا جی آ جاؤ، آ جاؤ، ویلا کوئی نہیں، اگلیاں ٹیماں آ جاؤ۔ ایہہ ہاف ہو گیا جی، ہن ایہناں دا پانی کڈھنا، بس کراؤ۔ 10 والیو پوائنٹ دساں؟ آ بچہ پوائنٹ رہن دیواں، رہن دے یار۔ 8-15۔ ہاں جی۔ جی، آیا جی شبان جٹ۔ او مولوی راشد کھمبے نال لگا، تیری کھیڈ ویکھن ڈیا ای۔ چل بئی، شبان جٹ، منظر بھٹی۔ آ ویکھیں منظر بھٹی چمبڑ گیا، لے گیا جھوٹا، کنڈکٹر جداں بس دا ڈنڈا پھڑدے آ۔ اودھر ویکھیں، پوائنٹ ہو گیا بھٹی دا۔ آ تاڑی لا دیو یار، آ سپائیڈر مین واسطے تاڑی لا دے۔ اوہ اٹھ کے ہور پاسے دیکھدا۔ چل بئی اسفند یار چیتا۔ میں تاں کہن ڈیا واں، اگلیاں ٹیماں یار مہربانی کرو، فائنل دیاں ٹیماں آ جاؤ۔ بھائی عمران جی، فائنل دیاں ٹیماں لے آؤ۔ آہو جی، ٹائم واہوا ہو گیا وا، ایہناں نے ہور لیٹ کر دینا۔ اسیں کیہڑا عرفے دا روزہ رکھنا، سحری کر کے جانا۔ جی مترو، لو جی، عبدالرحمن مانا، او لگا جے عادل جٹ، وینی پھڑ لئی، وینی پھڑ لئی۔ اودھر ویکھیں، گھٹ کے، گھٹ گھٹ کے پھڑ لے وے۔ اجے میری عمر اے جانی، میں سنیا اس میلے وچ وچھڑ گئے کئی ہانی۔ آ بیبا گھٹ گھٹ کے پھڑ لے وے۔ عادل جٹ، احمد جٹ دا گوڑھا متر، کیا بات جی۔ ہر جپھے دا 1000 روپیہ آیا۔ دوجے بنے نعمان، محمد نعمان دی ریڈ۔ او لے۔ آ اکی کو لوا لو جپھا۔ اوہ پیریں پیا، دوجا اٹھاؤن چل گیا۔ چل بئی، چل بئی سوہنیا، بگے سریر والا گبھرو آہندا ہا نوجوان۔ لگا چھوٹا چھانی۔ آ 403 سادا راہی والا چھوٹا چھانی۔ بلے بلے کراؤندا ہویا نہیں سنیا۔ پھاٹک بند۔ چھانی کولوں، او چھانی کولوں جانا بہت اوکھا اے، تاں بھونڈاں دے کھکھر چ ہتھ دین والی گل آ۔ ایہہ آ چھوٹا چھانی۔ دوجے بنے آیا جے مجاہد گھوڑا۔ چل گھوڑیا چل، منیب جٹ نوں ماریا ٹچ، پوائنٹ the کر گیا جے وادھا۔ مجاہد گھوڑا سادا راہیاں کبڈی کلب واسطے۔ آ جاؤ جی اگے، کیہنے آؤنا؟ لے بئی، حسن آیا جی۔ چل وی حسن سوہنیا، فیر کنی والا گبھرو، کنی والا گبھرو ٹرائیاں کردا ہویا۔ دھکے، دھوڑے، دھکے، دھوڑے۔ او بلے او سوہنیا، سجاد گجر ہی بن گیا، صدارتی ایوارڈ یافتہ۔ آ لے، چھڈ دے یار، اوہ کہندا بس۔ جنہاں نے ستو پیندے ایداں ہی ہونی آ۔ تہاڈی تھکاوٹ لتھی کہ نہیں، ایہہ دسو۔ بس گل مک گئی۔ ساڈا کم کی آ؟ اوہ اصل دے وچ نا دو میچ ہو گئے، میں وی بور بور ہی سیگا۔ ہاں جی، لو جی، ایدھر ویکھیو جی۔ آہ للکارے وج گئے، تاں وج گیا للکارا۔ چھانی لگا جے۔ نا، ہندے نزدیک، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ پوائنٹ ریڈر دا۔ پپو پان شاپ، رفیقی چوک، شورکوٹ کینٹ۔ اگلیاں ٹیماں یار مہربانی کرو، اگلیاں ٹیماں۔ ایدھر ویکھنا جی، نعمان دی ریڈ۔ آخری سمیں دا چلدا ہے مقابلہ۔ لگا جے منیب جٹ۔ جی، پوائنٹ ہو گیا نعمان دے کھاتے۔ اچھا، بندے اگے ایویں آ گئے سی، میچ واہوا ہون ڈیا ای۔ چل وی مانیا، پا کبڈی۔ او نکل کے لگا ای گبھرو۔ راہاں ڈکدا ہویا، وینی پھڑن دی کردا ہے کوشش، تیرے ہتھ بانہہ کیویں دیواں۔ تاں لج مارے ماپیاں دی۔ پر اودھر ویکھیں، پت بگانے لے جاندے نیں چک کے پالے توں۔ ایس لے گاڈر ورگا فولادی جسم، فولادی جسم۔ سماں بیتیا، سماں بیتیا، سماں بیتیا۔ آہا، آہا، بلے! پوائنٹ ہو گیا جی سٹاپر دا۔ اللہ جاندا چس آئی آ کھیڈ کبڈی دی، بندے آوے شغل نوں پئے آ۔ ہاں، ایدھر ویکھیں ندیم، ندیم شکرا، ندیم شکرا، ندیم شکرا۔ نہیں او سوہنیا، اوئے ایہہ گبھرو آ جیہڑا 494 والے کبڈی کپ 65 کلو ویٹ the ہویا، اوہدا بیسٹ ریڈر تہاڈے سامنے ریڈ پا گیا ندیم شکرا۔ اودھر ویکھیں فیر آیا جے گبھرو۔ چھانی، مٹی نہ پھرول جوگیا، تیرے ہتھ کجھ نہیں آؤنا، تاں مٹی نہ پھرول جوگیا۔ اور پوائنٹ ایس ویلے ریڈر دا، دوجے بنے محمد نعمان۔ بھا جی اگلیاں ٹیماں آ جاؤ، ٹیماں آ جاؤ۔ منی او، پیار نال، پیار نال جی۔ پوائنٹ ہو گیا نعمان دا۔ دوجے بنے آؤ جی اگلا ریڈر۔ قمر بھائی، ریڈر بھیج دیو۔ کوچ صاحب، آ کوچ صاحب بھیجو۔ حسن آیا جی، حسن آیا جی۔ نعیم صاحب، اوئے ہوئے ہوئے، اللہ میری توبہ، توبہ۔ منظر بھٹی، منظر بھٹی۔ او بس کی ہو گیا، اڑ گیا۔ میں تاں کہاں 14 منٹ لگن گے۔ اوئے بھا جی، اگلیاں ٹیماں آ جاؤ۔ آیا ندیم شکرا۔ بھائی ریڈ ویکھ کے، کھیڈ ویکھ کے، اے لگا نکا گبھرو۔ اوہو، او اللہ میری توبہ۔ آہ۔ اچھا، عمر نکی آ پر کم پکا۔ چل بئی، اللہ جاندا سواد آ گیا۔ اچھا، آہ کھیڈ ہوئی آ تے ہوا وی چلی آ۔ آہ کھیڈ ہوئی تے ہوا چلی۔ چل بئی، ہن ویکھیں، منڈے دے جگرا ہے، منڈے دے کوڈی ہے پنڈے دے وچ۔ مک گیا جی، مک گیا۔ میچ مک گیا جی، سماں سماپت۔ لے وی جیہنوں جیہنوں نکے منڈیاں دی کھیڈ چنگی لگی، تاڑی لا دیو ایہناں واسطے، زور دے نال تاڑی جی۔ لے وی علاقے نوں پیار کردے آ دنیا۔ بھا جی ایہہ میچ ون کیتا 403 سادھا رائیاں نے۔ بھا جی اگلیاں ٹیماں آ جاؤ یار، مہربانی۔ ساؤنڈ ماسٹر، بھا جی اپنی آواز بند کر لیو، تھوڑا جیہا کوڈی دا گانا لا دے۔ اونی دیر ٹیماں آ جان۔ ٹیماں آ جاؤ، 245۔ بس جی، ٹیماں دوویں آ گئیاں وا، ہن کوئی کمپرومائز کراؤ، کوئی ٹاس وغیرہ کراؤ ایہناں دا، میچ شروع کریے۔ واہ جی، کی رولا بنیا وا؟ بھا جی، پراں آہ چک کے لے جاؤ جی، جاپھی چک کے لے جاؤ، کیہڑے کم نوں پئے؟ پہلا صحیح آ، ایہہ چلدا۔ صحیح اے، صحیح اے، 1.5 نمبر دا چلدا۔ تے ڈان جدوں وی بولدا، سچ بولدا۔ استاد گامی جی، گراؤنڈ نوں ٹھنڈا نہ کرو، کم شروع کریے۔ مناؤ، مناؤ ایہناں نوں، جیہڑی کوئی گل ہیگی تہاڈی۔ جی ٹیماں، کھڈاری صاحبان اپنی اپنی سائیڈاں تے چلو یار، میچ شروع کرائیے اور ویلے نوں تھوڑا جیہا کنٹرول کریے، سبھا کریے ویلے دا۔ اور جنیاں وی اج دا ایہہ پجن والے شوقین صاحبان آ، ساریاں دا شکریہ ادا کردا۔ اور جنے اپنی محبت دے نال اس کبڈی نوں لو کردے، پریت کردے، پیار کردے آ، سارے بیٹھے ہوئے آ۔ پہلا نمبر جی، جی پہلا نمبر 1.5 پوائنٹ the ہوئے گا، 1.5 پوائنٹ the. جی مرتضیٰ کھوکھر صاحب، اگر آواز سندے ہو تاں اسد پوسٹر صاحب تہانوں بلا رہے آ سٹیج دی بیک سائیڈ تے جی۔ بھائی عمران جی، کی گل کی آ ہن؟ ساڈے کول کسے کم کھاتے لاؤ گل۔ بام لا لو جے لاؤنی، ہن تاں آخری میچ آ۔ Hello, hello. جی مہربانی کرو جی، ہن کوئی تھوڑا جیہا اپنا مکاؤ گل نوں تے آپاں کھیڈ شروع کریے اور اج the final match جیہڑا وا اوہنوں چالو کریے۔ کی مکی آ؟ اوہی پہلا پوائنٹ، پہلا نمبر 1.5 پوائنٹ the. جی آؤ جی، ریفری صاحبان دی وسل تے کن دھرو تھوڑا جیہا۔ پہلی ریڈ تے آؤ، کھیڈاں گبھرو فائنل دی پہلی ریڈ۔ اج دا چھیکڑلا بھیڑ۔ سانھاں دا بھیڑ سیمی فائنل ون کر کے دوویں ٹیماں فائنل دے وچ اپڑیاں اور اپنا چھیکڑلا بھیڑ ہن کھیڈن گیاں۔ لو، تگڑا مقابلہ۔ اور جنے وی درشک ویر بیٹھے ہوئے آ، اج کبڈی دے پریمی جیہنوں کہندے نا، آخر تے کبڈی دے پریمیاں دا نچوڑ بچیا وا۔ واحد رندھاوا جی، ایہہ اوہ لوک آ جیہڑے کبڈی نوں آخر تک چاہندے آ اور کبڈی دا ودھا چاہندے آ۔ ایہناں پلیئراں دی انشاءاللہ تعالیٰ حوصلہ افزائی اور نال نال ایہناں پلیئراں دا پیار کہ جیہڑا، بھا جی دوجا میک دے دیو کہ میں تے کہندا باجوہ۔ ہیلو۔ بھائی ہوراں کول پچھ لا، دوجا میک لینا کہ نہیں لینا ہیگا، جیہڑے اگے بیٹھے۔ ہاں جی، میچ شروع کراؤ جی۔ میچ شروع کراؤ جی، فائنل میچ تجمل باجوہ کبڈی کپ 410 کلب والا، ضلع ٹوبہ۔ لہندی دنیا تک جس باجوے دا ناں رہنا، تجمل باجوہ۔ 275 اے بی کرتارپور۔ جس دھرتی توں ایس سمیں دے وچ وی بلال کمانڈو ورگے، علی ورگے، پجاری ورگے، ججی ورگے، سیفی لمبردار ورگے کھڈاری آ۔ تجمل باجوہ، جناب بھائی عمران عارف دے استاد محترم، جنہاں دی یاد دے وچ ایہہ کبڈی کپ، کہ سانوں ساری عمر سجنا وے تیری یاد آؤندی رہنی اے، سانوں ساری عمر سجنا وے تیری گھاٹ رڑکدی رہنی اے۔ جیہڑے ایہہ کھڈاری ساتھوں وکھ ہوئے نیں، ہمیشہ پاکستان دی کبڈی نوں اوہناں دا گھاٹا رہنا اے۔ اور اج تجمل باجوے دی یاد وچ فائنل میچ 320 شکیل جٹ کبڈی کلب اور عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی، حاجی شاہ صاحب سودھیا، حاجی لیاقت صاحب سودھیا ہوراں دا کلب ایہہ کھیڈو گا۔ اور میچ دے بیسٹ سٹاپر لئی وی کٹ آ رندھاویا تے بیسٹ ریڈر لئی وی کٹ آ۔ فائنل میچ دے بیسٹ سٹاپر لئی وی کٹ آ، بیسٹ ریڈر لئی وی کٹ آ جی۔ سپورٹس سنیما لاہور ولوں، آصف فیصل کہلوں، پی ڈی عبدالمجید صاحب۔ میاں شکیل صاحب، سائیں اعجاز، سائیں اعجاز صاحب، میاں شکیل صاحب نال رابطہ کرو۔ جناب چوہدری مقبول جٹ 303 والے جناب 1000 روپیہ حوصلہ افزائی انعام دا شکریہ۔ جناب چوہدری مقبول جٹ 303 والے انعام دا حوصلہ افزائی دے بے حد مشکور۔ بھائی جی، کاہدا رولا ہن یار؟ بھائی وسیم۔ ہیلو، ریفری صدگامی سا گل حسین۔ مکاؤ یار، ویکھ ہن تاں بابیاں دا تسیں نا صبر دا امتحان لے رہے او۔ ہیلو، ہیلو، ہیلو۔ آ کبڈی والے تے درد سن لو جی، جاپھیاں دے۔ مانے وسیم، جاپھی کہندے نیں کہ صبح وی 3 گھنٹے ٹریننگ کرنے آں، شامیں وی کرنے آں، فیر جم وی جانے آں۔ محنت کرنے آں کبڈی لئی، سچی کبڈی لئی۔ اور جد گراؤنڈاں چ آؤنے آں، پلیئراں نے بام لائی ہوندی اے۔ جد بام لگی ویکھنے آں، ساڈے کول پھڑیا نہیں جاندا۔ اینی محنت کرن دے باوجود فیر دل دے وچ ہوندا اے کہ کد کبڈی سچی ہوئے گی۔ ساڈے وی گھر والے کبڈی ویہندے آ، اسیں وی محنت کرنے آں، ساڈے ماں پیو، ساڈے ویر وی کبڈی ویہندے نیں، اسیں وی انسان، اسیں وی پلیئر آں۔ سو کبڈی سچی ہونی چاہیدی اے۔ کیہڑا بندہ چاہندا اے؟ اک واری ایہناں جاپھیاں لئی تاڑی مارو یار۔ آپاں جاپھیاں دے حق دے وچ آں اور اللہ پاک تہانوں عزت دیوے۔ اور اج دے میچ بارے ساڈے جیہڑے کمنٹ آ، تہانوں پتہ ہی اے کی اے۔ اور اللہ پاک، ایہہ سچی کبڈی ساڈے پاکستان دی ہونی چاہیدی۔ بام دا رولا تے عوام دا رولا، بس ایہی سانوں لے گیا۔ او ویکھو، او ویکھ، آ صدقے۔ نشا بھومی۔ ہیلو۔ استاد جی، فیصلہ کرو جی، فیصلہ کرو۔ اور میرے نال لائیو تے موجود نیں اوہ بندہ جیہنے پاکستان دی کبڈی لئی بہت زیادہ قربانیاں دے رہیا اے، احمد گجر، CEO sports سلام لاہور یوٹیوب چینل، دبئی توں لائیو آ۔ اج دبئی دے وچ جیہڑی میٹنگ کبڈی بارے ہوئی اے، اوہدے پردھان وی رہیا احمد گجر، نویں لہور والا۔ سو نویں لہور دی دھرتی توں اٹھ کے دنیا بھر دے وچ راج کرن والا، کبڈی دی سیوا کرن والا احمد گجر میرا رب بھراواں توں ودھ کے یارانہ، کدے ساڈے لئی آئی فون، کدی موٹر سائیکل۔ ہن شکیل جٹ کبڈی کپ کراؤن دا اعلان آ جی اوہدے ولوں میرے لئی، شکیل جٹ کبڈی کپ کراؤن لئی۔ احمد گجر نواں لاہور، میاں عثمان اشرف، میاں عمران اشرف، سپورٹس نواں لاہور یوٹیوب چینل دی ساری ٹیم دا بہت شکریہ۔ گجر، رب تینوں چڑھدی کلا دے وچ رکھے۔ احمد گجر، کہ رتبے ملن مقدراں نال، بنن مقدر ہمتاں نال، ہمت ستگُر سچا بخشے، نظر سولی ہوئے دیال، راجا کھیلاں مہر سائیں دی، پے جاندی اے سدھی چال۔ احمد گجر تے رب دی پوری مہر آ، تے رب مہر ہی رکھے میرے بھائی دے اُتے۔ لو جی، پہلی ریڈ تے آ گیا جی شہزاد بانگا، 26 چک والا بولدا پیا ایس سمیں۔ جناب شہزاد بانگا کنی علی، اشفاق جٹ دوئی کنی، جانی جٹ، فخر رندھاوا، آؤ لگا جی اشفاق جٹ بانگے نوں، اور بانگا پوائنٹ the وادھا کردا ہویا جی 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی طلحہ جٹ چشتی والا، تاں راشد جٹ، تاں ذوالفقار جٹ، اوہدی ٹیم کھیڈ رہی اے گراؤنڈ دے وچ۔ طلحہ جٹ چشتی والا۔ دوئے پاسے بولدا ہے تاں ایس سمیں بھول آؤ لگے مبشر ورک، انٹرنیشنل کبڈی کھڈاری، 321 سی والا منڈا ورکاں دا ویر کے ہویا سامنے۔ مبشر ورک، طلحہ جٹ صدقے، دھکے چل رہے آ پورے۔ اور پوائنٹ ایس سمیں طلحہ جٹ چشتی والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ آ گئے دوئے پاسے کاشی گل۔ کاشی گل آ گیا جی، 5 چک کمال پور، تے غلام عباس بٹ، تے عمر حیات والے دا پینڈو ایس سمیں بولو گا تابا کاشی گل۔ جناب چوہدری علی عرفان نمبردار صاحب ولوں 1000 روپیہ نال میرے لئی حوصلہ افزائی، شکریہ۔ علی جوڑا، عتیق ورک دا جوڑا، علی جوڑا، آ لگا ای تلونڈی والا شیر، علی جوڑا، صابر حسین ایئر فورس والا، پبا پار ہو کے مان کردا علی جوڑے دے جپھیاں دے اُتے۔ پوائنٹ ہو گیا جی علی جوڑے دا، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ جناب چوہدری علی عرفان نمبردار صاحب، ہفتہ پریتاں دا بہت شکریہ۔ حیدر دوئے پاسے آ گیا جی۔ حیدر، کاشی سندھو دا چیلا، پولے پولے پب، کھلاریاں باہاں، گز جنی چوڑی چھاتی اے، موڈھیاں ورگے پٹ ایس کھڈاری دے۔ آر گارڈر جیہیاں باہاں کھلار کے شان ڈھلوں نوں ٹچ مارن دیاں کوششاں۔ شان ڈھلوں، رانا حیدر، چل یارا چل، جدوں رب دیوے۔ پوائنٹ ہو گیا جی رانے حیدر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ جناب چوہدری علی عرفان نمبردار صاحب، ہفتہ پریتاں دا بہت شکریہ۔ خانہ ٹارزن دوئے پاسے آ گیا جی۔ شکیل جٹ کبڈی کلب 320 ولوں عرفان عالم نوں خانہ ٹارزن 320۔ سر ذوالفقار جٹ تے راشد جٹ دے کلب ولوں ایس سمیں ٹکر کدھر ہوندی آ۔ آ لگے جانی جٹ، بابا رنگ علی، بابا رنگ علی سرکار دی دھرتی آ۔ جانی جٹ کھلار کے باہاں، مورے ہو کے حوصلہ کیتا، پر پوائنٹ ایس سمیں خانہ ٹارزن جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی طلحہ جٹ چشتیاں والا، بھولا جٹ کنی، شان ڈھلوں وچالے کھڑا اے، مبشر ورک اے، بھانی جٹ 20 والا، چار آ، چارے تیار اے، اک توں اک ودھ زہریلا۔ او لگا ای ظفر اقبال جانی دا شاگرد بھولا، بھولا دا طلحہ چشتیاں والا۔ پوائنٹ ہو گیا جی طلحہ دے کھاتے، پوائنٹ ہو گیا ایس سمیں عتیق ورک کبڈی کلب اک ہور پوائنٹ the کردا ہویا وادھا۔ شہزاد بانگا، نویں پنیری وچ اٹھیا منڈا ایہہ، 26 چک پنڈ اے، شاکر شیر دل دا شاگرد اے، 51 سجادہ تے محنتاں کردا ایہہ، کسرتاں کردا اے۔ علی لگا سیگا بانگے نوں، آ جاندا ای پوائنٹ بانگا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ جناب فیصل کالو، پی ٹی عبدالمجید صاحب، بھائی بہادر دا باجی، دھن پاک جی آیاں نوں۔ آ گیا جی سلمان قصر، بی are be kabaddi کلب، بدیشا رائے بیلجیم کبڈی کلب جوائن کیتا کھلاڑی نے۔ سلمان قصائی لگا مانی جٹ 20 والا۔ تے سبیاں والا چھوٹا مانی جٹ دے رہیا۔ کھلاڑیاں باہاں، پھاٹک بند کیتا اور پوائنٹ دیکھدے آں ایہہ کیہدے کھاتے آ۔ صدقے جٹا، آ بینی پھڑی اے جٹ نے، پھڑی اے جٹ نے کہ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ پوائنٹ ایس سمیں سلمان قصائی جوڑدا ہویا۔ ٹائم آؤٹ جی ایس سمیں۔ ہاں جی، کاہدی رولا جی ہن ایہہ؟ بام دا رولا فیر۔ سچے رو کے گئے او فخر بھاویو تسیں۔ اسد گل، ہیلو، ہیلو، پچھے یار، پچھے تسیں۔ کبڈی شروع رکھو، کوچاں نال گل کر لو یار تسیں۔ سائیڈ تے ہو کے۔ آ گیا جی کاشی گل۔ پہنچا کمال پور، فیصل آباد، جس دھرتی دی اگدے، جس دھرتی دے اگدے سٹار آ، زرخیز آ کبڈی لئی۔ پہنچا کمال پور، آ دیکھ ذرا، لگا ای علی جوڑا تے کاشی گل، علی جوڑا، کاشی گل، کر گئے اکٹھا، لا گئے لاک۔ چل وی چل، کہ اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ تاں چھل دیندے نیں، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں۔ علی جوڑا، دو جپھے ہو گئے عمران مانے، گنی جانے۔ اچھا، دو جپھے علی جوڑے دے ایس پاسے ہو گئے آ۔ عتیق ورک کبڈی کلب ولوں۔ رانا حیدر دوجے پاسے آ گیا جی۔ رانا حیدر، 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 حیدر۔ آ دیکھ ذرا، دوویں انٹرنیشنل کبڈی کھڈاری، دنیا بھر دے وچ کھیڈن والے۔ شان ڈھلوں، رانا حیدر، شان ڈھلوں، رانا حیدر۔ پوائنٹ ایس سمیں رانا حیدر جوڑدا ہویا۔ عتیق ورک کبڈی کلب 345 گابے تلونڈی دے کھاتے۔ فانا ٹارزن دوجے پاسے آ گیا جی۔ عرفان فانا ٹارزن، ذوالفقار جٹ ہوراں دا آپ دا کھڈاری۔ ٹکر کیہدے نال ہوندی اے؟ آؤ لگے فخر دا وا، آئی فخر دا وا، کاشی سندھو دار دا وا، آئی منڈا رندھاویاں دا، چب کڈھ رہیا پورے، لاک سٹیا، پھس گیا۔ دیکھ بھائی عمران عارف، کس طرح اپنے استاد دے کبڈی کپ دی تجمل باچما کبڈی کپ the final match کھیڈیا جا رہیا اے 410 دی اس دھرتی دے اتے۔ پوائنٹ ہو گیا ایس سمیں فخر داوے دا۔ طلحہ جٹ چشتی والا دوجے پاسے آ گیا جی۔ طلحہ جٹ چشتیاں والا، چل وی چل جٹا، چک دے پھٹا۔ مبشر ویرے کے کنی، بھولا دی کنی اے، چارے سٹوپر کھڑے آ، کہندا سینے دے وچ لڈیاں پاؤندے۔ دل شہزاد باگا دوجے پاسے آ گیا جی۔ شہزاد باگا، چل باگیا چل۔ بالکل تھوڑا جیہا بھائی نا 75، 80 کلو باہر۔ ٹچ مارے علی نور، بہت سوہنی کلیئر کیتی اے کبڈی ایس سمیں باگے نے اپنے کلب دے کھاتے۔ 320 شکیل جٹ کبڈی کلب دے کھاتے۔ آ گئے دوجے پاسے منڈا عتیق ویرے کبڈی کلب ولوں۔ کاشی سندھو نے نواں مسیال جیہڑا چھڈیا ہن گراؤنڈ دے وچ۔ کاشی سندھو دا کھڈاری ایس سمیں عتیق ورک۔ آؤ دیکھ ذرا لگا ایس سمیں۔ ہاں، ڈبل ٹچ اور پوائنٹ ہو گیا جی۔ ہاں سر، گولو سر، پوائنٹ ریڈر دا جی۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں دھاوی دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی ایس سمیں ریڈر دا۔ ہاں جی، دوجے پاسے، ہاں جی، بھائی جی، واٹر بریک ہوئی اے جی۔ پہلی واٹر بریک۔ فائنل میچ دے نمبر تہانوں دسدے آں آپاں کنے کنے آ۔ 5 پوائنٹ شکیل جٹ کبڈی کلب۔ اور عتیق ورک کبڈی کلب پوائنٹ 10۔ جناب چوہدری مقبول جٹ 303 والے، اویس بسرے دے ماموں جان، جناب میرے گراؤنڈ زیرو، جناب بہت بہت شکریہ چوہدری مقبول جٹ صاحب 303 والے، جناب بہت بہت زیادہ سواگت اے۔ لے بھئی فائنل میچ تجمل باچما میموریل کبڈی کپ اور ساڈے اج دے جنے کوچ ٹیماں لے کے آئے، سارے ٹیماں دا بہت بہت شکریہ۔ ہجے تاں پہلی واٹر بریک اے، کجھ وی ہو سکدا اے۔ کہ جی رانا حیدر دوجے پاسے تیار اے کبڈی پاؤن واسطے۔ رانا حیدر۔ تیار آ جی کبڈی پاؤن واسطے گراؤنڈ دے وچ۔ کاشی سندھو نے چک کے کینیڈا تک کھڈا کے دنیا نوں دسیا کہ چیلے اج سامنے کری دے نیں۔ تاں غلام عباس بٹ the Thapra, آ دیکھ رہیا کاشی سندھو دا شیر، ہاؤس آف ٹائر شیر پنجاب، KSA tiger kabaddi کلب والا کھڈاری ایس سمیں۔ آ رانا حیدر پوائنٹ the کردا ہویا وادھا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی کاشی گل، پنچ کمال پور والا۔ تاں غلام عباس بٹ عمر حیات والا، جناب چوہدری سعید اقبال گویا سرگودھیا عامر گل، اوہناں دے کلب دا کھڈاری ایس سمیں بولدا ہے۔ تاں ایس سمیں کاشی گل، پنچ کمال پور والا۔ ٹکر کیہدے نال ہوندی ہے؟ علی جوڑا لگدا ہے، فخر رندھاوا لگدا ہے، جانی جٹ لگدا ہے، یا علی لگدا ہے؟ چوہاں دے وچوں کیہڑا سٹاپر لگدا ہے؟ ٹچ ماریا جی ایس سمیں علی جوڑے نوں۔ آ گامی، آ گامی، تاڑیاں مارو گامی لئی سارے رل کے یارا۔ اسے گامی کہتے ہیں۔ بھائی کاشی، گل سنو پلیئرو۔ اوئے ہیلو جانی، گامی نال گل نہیں کرنی کہ کوچ ریویو لے لے۔ بھائی ٹھیک، تسی ریویو لے لو، گامی نال گل نہیں کرنی ہیگی۔ اگلی ریڈ تے آ گیا جی طلحہ چشتیاں والا۔ طلحہ جٹ چشتیاں والا آ گیا جی۔ بہاول نگر چشتیاں دے وچ منڈا اٹھ کے فیصل آباد دی سرحد وچ دھوڑاں پٹ رہیا ایس سمیں طلحہ جٹ چشتیاں والا۔ ٹچ مارن دی کوشش چل رہی ہے پوری۔ آ دیکھ شیرا لگے شان ڈھلوں، شان ڈھلوں، اڑ گئی گراڑی جٹ دی، آ صدقے جٹا۔ شان ڈھلوں، بھمی پور والا، سیلے ہندل دا شیر، پوائنٹ the کردا ہویا وادھا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا بانگا، شہزاد بانگا، 26 چک والا، بالکل تھوڑا بھجن ہے اور پولے پولے پب ہے۔ راج سبھا، پچھلا پہر رات دا، 410 دی دھرتی، کبڈی جگت دے وچ آ دیکھ رہیا انوکھا فائنل تجمل باجوے دی یاد دے وچ۔ آ لگے فخر رندھاوا تاں شہزاد بانگا، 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 بانگا۔ آئے رندھاویاں دا پت، آئے کاشی دا شیر، عتیق ورک دے جگری یار دا شاگرد ہے۔ پوائنٹ the کردا ہویا وادھا فخر رندھاوا۔ دوئے پاسے آ گئے رانا حیدر۔ رانا حیدر عتیق ورک دا بھتیجا شاگرد آ جی، ایہہ کاشی سندھو دا شاگرد آ۔ رانا حیدر دوئے پاسے بولدا ہے۔ تاں ایس سمیں چل وی رانیا، ٹچ کیہدی ہک چ ماردا، بشر ورک لگدا۔ آ لگے شان ڈھلوں، پر پوائنٹ ایس سمیں رانا حیدر جوڑدا ہویا عتیق ورک کبڈی کلب 245 گابے تلونڈی دے کھاتے۔ کاشی گل دوئے پاسے آ گیا، پنچ کمال پوریا شیر، مڈھا گل پریوار دا کاشی۔ تاں غلام عباس بٹ the کھیڈ اکیڈمی چ ٹریننگ آ، شاکر جذبے دا پیر بھائی ایس سمیں کاشی گل۔ آ ٹکر ہو گئی ہے جی ایس سمیں علی دے نال، علی تلونڈی والا، کاشی گل، علی تلونڈی والا، کاشی گل۔ چل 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 یارا، آ دیکھ یارا چکی آ طہا، اور پوائنٹ ہو گیا جی ایس سمیں عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب عتیق ورک کبڈی کلب 245 گابے تلونڈی جناب۔ اور ساڈے جنے کمیٹی دے ممبر آ، جنے بھراواں نے بھائی عمران عارف جٹ دے نال مایا سانجھی کیتی، وقت سانجھا کیتا، سب دا بہت بہت دھنواد، ڈھیرا thank you. Kabaddi دی سیوا دے وچ تسی جو کجھ وی لایا۔ اج آ گیا جی دوئے پاسے سلمان قصائی، سلیمان قصائی بولدا ہے۔ تاں ایس سمیں BRB kabaddi کلب والا۔ آ لگا ای، او بھولا جٹ، بھولا جٹ، سلمان قصائی، بھولا جٹ، ہاں صدقے، صدقے۔ پوائنٹ جاپھی دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب سٹاپر دے کھاتے، پوائنٹ شکیل جٹ کبڈی کلب 320 دے کھاتے۔ فانا ٹارزن اگلی ریڈ تے آ گیا۔ عرفان فانا ٹارزن 320 شکیل جٹ کبڈی کلب ولوں۔ چل وی لگیا فخر رندھاوا۔ تیجا جپھا ہو گیا جی فخر رندھاوے دا، ہے نا مانے؟ تیسرا جپھا جی فخر رندھاوے دا۔ اگر آہ ہو گیا تاں فن آ چک لیا، چک لیا۔ پر فخر رندھاوا وی ویرے اج کل ہر اڑی ول بیٹھ کے نتھ پاؤن جاندا، ہر طوفان ڈکدا۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی جناب سٹاپر دا، پوائنٹ ہو گیا جی عتیق ورک کبڈی کلب 245 گابے تلونڈی۔ دسو نا، دسو کی ہویا ہن؟ ریفری فیصلہ کرو جی بھائی واحد، فیصلہ کرو جا کے ویرے، ایتھے بیٹھیاں تے نہیں فیصلے ہونے۔ ہاں جی، ہاں جی، فیصلہ کرو جی کمیٹی دا ریفری بھائی عمران عارف، بھائی مانے، بھائی عمران اٹھ کے فیصلہ کرو یار، رولا مکاؤ۔ طلحہ جٹ چشتیاں آ گیا جی ریڈ دے اتے۔ طلحہ جٹ چشتیاں والا۔ چل جٹا، چک دے پھٹا۔ اگے وی بھولا جٹ، چارے جٹاں دے پت کھڑے آ۔ آہ لگے مبشر ورک جٹ، ورک گوت آ جٹاں دی۔ ایہہ سیہووال پنڈ چ وسدے آ۔ پر پوائنٹ ایس سمیں طلحہ، صدقے طلحہ۔ تاڑیاں مارو یار سارے اک واری نیند چوں اٹھ کے طلحہ دے لئی۔ پوائنٹ ہو گیا ایس سمیں طلحہ دا۔ شہزاد بانگا دوئے پاسے آ گیا۔ شہزاد بانگا، چل بانگا بانگا۔ شہزاد بانگا دوئے پاسے بولو کتابا۔ اک کنی علی جوڑا، دوئی کنی علی تلونڈی والا، فخر دھابا، جانی جٹ۔ تے اپر کھڑے آ جی چار عتیق ورک دے۔ کیہڑا لگدا؟ علی لگا۔ علی، علی، صدقے فخر، ایس سمیں بانگا دا علی، علی دا بانگا، دیکھ کھلاڑیا باہاں، دھکے چل رہے آ پورے، اور پوائنٹ ایس سمیں بینی پھڑی علی دا۔ پوائنٹ ہو گیا جی عتیق ورک دے شیر دا۔ پوائنٹ 248۔ تلونڈی دے کھاتے، منڈا کردا ہویا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا جے رانا حیدر، پولے پولے پب تاردا ہویا۔ دھرتی ماں دے کالجے شیخ رانا حیدر۔ آ ٹکر کدھر ہوندی اے؟ کیہڑا ویرے لگدا اے؟ آ صدقے لگا سیگا مبشر ورک، پر پوائنٹ رانا حیدر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ چل وی چل، کاش گل آ گیا جی۔ بھائی وسیم، آخری سماں چل رہیا پہلے ہاف دا، ہے نا؟ بھائی عمران نوں، بھائی مانے، گل سمجھا بھائی وسیم دی۔ چل وی چل، کاشی گل۔ چل گلا چل۔ چل وی چل، پکڑدا وا۔ لگ گیا دھابا۔ پر پوائنٹ، ڈبل ٹائی پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں دھابی دے کھاتے۔ پوائنٹ شکیل جٹ کبڈی کلب 320، سر ذوالفقار جٹ صاحب، راشد جٹ دی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں منڈا فیر کاشی گل، عتیق ورک دے، عتیق ورک کبڈی کلب، حاجی شاہ سودھیا، حاجی لیاقت سودھیا، اوہناں دے کلب ولوں۔ آہ لگا ای مانی جٹ، آ صدقے جٹا، آ بینی پھڑ کے کھلو گیا میری، سوہنا منڈا جٹاں دا، پر پوائنٹ ایس سمیں ریڈر جوڑدا ہویا جی عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ عتیق ورک کبڈی کلب دے کھاتے پوائنٹ the کیتا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا جی فانا ٹارزن۔ عرفان فانا ٹارزن اگلی ریڈ تے بولدا آ ایس سمیں۔ تے ذوالفقار جٹ صاحب، راشد جٹ، اوہناں دے کلب ولوں۔ اک کنی علی جوڑا۔ آ صدقے، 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 جانی جٹ لگا سیگا۔ پوائنٹ جانی جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ بھائی ٹھیک، بھائی ٹھیک۔ دوواں پاسے نا دسیا بیسٹ ریڈرز چوپڑ دا نا کٹ آ، جنے دوواں پاسوں، چاہے جتی ٹیم آ، چاہے ہری ٹیم آ، جنے زیادہ جپھے تے زیادہ ریڈاں کلیئر کرنیاں نا، اوہدے لئی کٹ جیہڑی اے سپورٹس لمن لاہور ولوں دتی جاؤگی۔ چل وی سلمان قصائی، بھولا، بھولا مبشر کو ٹچ ماریا اور پوائنٹ ایس سمیں سلمان قصائی جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا ایس سمیں عتیق ورک کبڈی کلب 248 گابے تلونڈی۔ تگڑے پوائنٹ the وادھا کردا ہویا۔ آؤ جی اگلی ریڈ تے آ گیا جی شہزاد بانگا۔ پہلا ہاف ہو گیا جی مکمل۔ لیاؤ جی، ایدھر لیاؤ جی۔ ہاں جی، میچ شروع کراؤ جی۔ ہیلو استاد جی، کی سکھیا کبڈی والیاں نے کہ دن چڑھے گھرے جانا اے۔ ہاں جی، طلحہ چشتیاں والا اگلی ریڈ تے آ گیا جی، سیکنڈ ہاف دی پہلی ریڈ تے طلحہ چشتیاں والا۔ چشتیاں والا جٹ ایس سمیں۔ آہ جٹ کلولے کردا۔ جٹ بائی پاس نال لگدی زمین ورگا جٹ آ جی ایہہ۔ طلحہ چشتیاں والا، صدقے جٹا۔ اگے وی جٹ ای لگا مانی جٹ، پر پوائنٹ ایس سمیں طلحہ جٹ چشتیاں والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا شہزاد بانگا۔ شہزاد بانگا اگلی ریڈ تے آ گیا جی۔ چل وی چل، شہزاد بانگا ٹچ ماروگا جی ایس سمیں، جانی ٹچ، جٹ نوں ڈبل ٹچ۔ پوائنٹ کیہندا جی، ایہہ گل حسین دی وسل۔ پوائنٹ سٹاپر دا جی، پوائنٹ علی جوڑے دا جی۔ یار بھائی جی، میرے گھر لڑائی نہ پوا دیو، جیہدے زیادہ جپھے میں اوہنوں کٹ دینی جی۔ میں دس رہیا، علی the point آ ایہہ۔ اج اگلی ریڈ تے آ گیا جی منڈا ایس سمیں فیر۔ چل وی چل، ٹکر کتنا ہوندی، کیہڑا ویر کے لگدا آ۔ بالیا، تیری کمی باہلی محسوس آ سانوں، جلدی فٹ ہو کے نا دھوڑا پٹ۔ آپدے ہتھیاراں تے زیادہ مان ہوندا۔ بالا فٹ ہو جے، ساقی ہو جے، سارے کھڈاری فٹ ہو جان تاں 320 ٹیم اگے وی نمبر 1 دا ہور زیادہ۔ ایہہ سلمان قصائی اگلی ریڈ تے آ گیا جی۔ سلمان قصائی۔ چل وی قصائیا، سب دا سجن، سب دا بھائی۔ سلمان قصائی، BRB kabaddi کلب والا۔ ایس سمیں میرا شہزادہ بھائی ماہر کالو، UK والا۔ سجنا توں سر نوں وارنا، تاں ویرا توں وارنی جان۔ میرا پونڈا والا پروموٹر، ہر دھپ چھاں چ یاراں لئی کھڑا ہونا۔ کبڈی دی سیوا، سچے سچا پنجابی ایہہ۔ بلایت وس کے وی مٹی نال وفادار آ۔ ماہر کالو، آلا UK۔ بسم اللہ، ست بسم اللہ۔ دھن بھاگ، جی آیاں نوں۔ چھوٹا نفیس قطر توں لائیو چس لے رہیا جی۔ ہاں جی، طلحہ چشتی والا دوجے پاسے آ گیا۔ ماہر کالو، تینوں یاد ہونا جد توں یونیورسٹیاں دے میچاں دے وچ اک اک میچ 13، 13، 14 دے جپھے ماردا سیگا۔ ایہہ اوہ کبڈی تے ایس کبڈی چ بہت فرق اے۔ ہن تاں منڈے تن جپھے مار لین کالو تے کہندے بس ساڈا حق ادا ہو گیا۔ ایہہ اوس ویلے دی کبڈی جد غلام رسول سولا، ماہر کالو ہوری، ایہہ ماہر کالو UCP نوں بہت تگڑا کھیڈدا رہیا ایہہ۔ کالجاں دے میچاں ولوں، گوجرے دے وچ وی رب کدی علی رضا ولوں، کدی حافظ فریاد ولوں بہت تگڑے میچ کھیڈے آ ماہر کالو نے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس سمیں فیر کاشی گل، کاشی گل۔ فخر دا وا علی جوڑا، فخر دا وا لگیا جی، پر کاشی گل پوائنٹ the کردا ہویا ودھ۔ بھائی عمران عارف، تسیں غلط جگہ تے بیٹھے او، تھوڑا جیہا ایدھر نوں آ جاؤ تھوڑا جیہا۔ سلمان قصائی اگلی ریڈ تے آ گیا۔ سلمان قصائی۔ بھئی واحد، میری گل سنو تسیں۔ سلمان قصائی۔ چل وی قصائیا چل۔ مبشر ویرک، عدیل ویرک آیا نہیں ہیگا، لیکن لائیو چس لے رہیا۔ اور پوائنٹ ایس سمیں سلمان قصائی دا۔ اور میرے گراؤنڈ دے وچ ماہر کالو UK، لے وی فانا ٹارزن۔ ٹھیک اے جی، عتیق ویرک کبڈی کلب win the match. Atiq Virk kabaddi club win the match. تجمل باجوہ بھائی، ٹھیک اے، تہانوں وی ودھائیاں، تہاڈے یار نوں وی ودھائیاں، کاشی سندھو نوں ڈھیراں ودھائیاں۔ اج کاش، ہاں جی، حاجی شاہ صاحب سعودی، حاجی راک صاحب سعودی، ڈھیراں ودھائیاں۔ اج دا چیمپئن تجمل باجوہ، عتیق ویرک کبڈی کلب۔ آؤ جی، ایدھر آؤ جی، ریفری۔ ریفری ایدھر آؤ جی۔ چودھری ماہر کالو، ہال آف UK 409 والا۔ ماہر کالو، لیاؤ جی، کٹاں لیاؤ جی۔ بھائی عتیق، تسی میرے نال رابطہ کرو، 1 منٹ میرے کول آیو۔ ایہہ 1000 روپیہ سا گل حسین، آپ بھائی وسیم پیر محل، سنی اٹھوال، کامران، فہد رندھاوا، تد گامی۔ سائیں اعجاز جی آؤ۔ سائیں اعجاز قادر، وائس آف شورکوٹ۔ شکریہ جی۔ آئی مہد کالو یو کے والا۔ طلحہ جٹ چشتیاں والا اپنی کٹ لوے۔ مہد کالو دے دستے مبارک دے نال۔ موبائل نہ بناؤنی، ایدھر آ توں۔ اچھا، لائیو والے اودھر آ۔ کالو صاحب، ایدھر آؤ تسی، کیمرے لائیو والے اودھر۔ ایہہ بس ایتھوں آیا ماڑا جیہا ہو جا بس۔ آ جا جی طلحہ جٹ، تاڑیاں مارو طلحہ جٹ لئی اک واری۔ عمران مانیا، سپورٹس نواں لاہور ولوں، جناب ایہہ احمد گجر ولوں، میاں عثمان اشرف ولوں، میاں عمران اشرف مونگی بنگلے والے ولوں، سپورٹس نواں لاہور دی ٹیم ولوں طلحہ جٹ لئی بیسٹ ٹرافی اور کٹ وی آ، بیسٹ ہون دی سپورٹس نواں لاہور دی۔ اور نال نال یار تاڑیاں مارو، ٹرافی وی نال اج the best raider Talha جٹ چشتیاں والا۔ ودھائیاں طلحہ، رب تینوں ہور زیادہ عزت دیوے۔ اور بیسٹ سٹاپر آئے گا جی، جیہنوں شرٹ دینی اے، علی تلونڈی والا۔ علی آ جا، علی حسن تلونڈی والا آوے۔ آؤ جی، آؤ جی، آؤ جی۔ علی حسن تلونڈی والا، ایہہ بیسٹ سٹاپر آ جی۔ جناب سپورٹس نواں لاہور یوٹیوب چینل دی مکمل ٹیم ولوں، احمد گجر ولوں، میاں عثمان اشرف، میاں عمران اشرف ولوں کٹ دتی جا رہی اے۔ علی، رب تینوں ہور چڑھائی تے رکھے۔ سو کنگریچولیشن۔ اور بیسٹ سٹاپر جیہڑا علی جوڑا تلونڈی، آ جا علی جوڑا، 30 ورک دا شاگرد علی جوڑا ہے جی۔ علی جوڑا۔ علی جوڑے بھج کے آ، میں بیان چینج کر جانی، فیر نہ کہیں لیٹ آ۔ علی نہیں آیا، سائیں دوسرا دسو کیہنوں کرنا، ایہنوں چھڈو پراں۔ چھوٹیاں ٹیماں دا منظر بھٹی آوے جی، اپنا نام لوے۔ علی جوڑا، ہاں، بسم اللہ۔ عتیق ورک دا اوہ شاگرد آ جیہنے جناب ہائی تے 2 سالاں چ منڈے نے دسیا کبڈی کداں کھیڈی دی اے۔ عتیق ورک دا ببر شیر علی جوڑا، اج دے تجمل باجوہ کبڈی کپ دا بیسٹ سٹاپر۔ اک واری تاڑیاں مار علی جوڑے دی، سارے رل کے ذرا۔ منظر بھٹی آوے جی۔ منظر بھٹی۔ ریڈر آئے گا جی۔ نعمان آئے جی۔ نعمان وی آ گیا جی۔ ایہہ ساڈے چھوٹے ببر شیر انشاءاللہ آؤن والے سمیں دا بہت ودھیا کھڈاری۔ نعمان لئی وی، منظر بھٹی لئی وی ٹرافی آ ایس سمیں۔ 403 دی ٹیم آئی جی، رنر اپ دی سیکنڈ پرائز۔ اچھا، پہلا نام اے جی 403 دا۔ 403 دا کپتان آئے جی۔ 403 دا کپتان ہیگا، آ گیا۔ اچھا، ایہہ کپتان وی ایہی اے جی۔ اور دوئے نمبر دا نام وڈیاں میچاں دا تجمل باجوہ کبڈی کپ دا 320 آ جی، شکیل جٹ کبڈی کلب دا کپتان اے جی 320۔ اک وار تاڑی ماراں گے۔ تے سر راشد جٹ جی ہون گے، سر ذوالفقار جٹ جی، اوہناں دی ٹیم آ جی۔ دوآ نام شکیل جٹ کبڈی کپ، ایس سمیں نقد راشی نال ٹرافی جیہڑی اے 320۔ سر راشد جی آ جاؤ۔ شکیل جٹ کبڈی کلب دوئے نمبر دا نام جیہڑا ایس سمیں وصول کر رہے نیں۔ تاڑیاں مارو جیہڑے شکیل جٹ نوں پیار کردے او، تاڑی مارو جیہنوں اج وی چیتے۔ ایہہ اوہ بھرا دا، ایہہ کہندے بھرا دے ناں دا کلب چلدا اے۔ تے بہت شکریہ تجمل باجوہ میموریل کبڈی کپ چک نمبر 410 گلاب والا۔ سو ڈھیراں ودھائیاں استاد جی۔ جت ہار رب وارث، لیکن منڈے بہت ودھیا کھیڈے آ۔ اور میں کہندا ہوناں کہ 100 میچ کھیڈے، 100 چوں 90 ہی جتدا۔ اج دے تجمل باجوہ کبڈی کپ دا چیمپیئن کلب عتیق ورک کبڈی کلب۔ اک واری تاڑیاں ماراں گے اس بھرا لئی۔ لمے سمیں دی محنت کر رہیا کبڈی دے وچ، ہن ناں چلدا آ۔ 1 لکھ روپیہ نال ٹرافی، عتیق ورک کبڈی کلب 245 کعبے تلونڈی۔ آپ سب پپو جی مہاد کالوں، پی ٹی عبدالمجید صاحب، عتیق ورک دے کلب لئی ٹرافی نال 1 لکھ روپیہ۔ حاجی شاہ صاحب سودھیا، حاجی لیاقت صاحب سودھیا والے، اوہناں دا کلب اج دا جیہڑا چیمپیئن ہویا۔ ڈھیراں ودھائیاں عتیق ورک بھرا، رب نے تیری محنت دا مل موڑیا۔ کئیاں سالاں توں محنت کردا سیگا، ہن سکہ چلدا کہ پہلاں گل ہور سی، ہن گل ہور اے۔ اوہناں دا کلا ٹائم چلیا، ساڈا چلنا دور اے۔ ایس بھرا دا ہن دور چلدا، کہندے ورک تلونڈی والے دا۔ تے ڈھیراں ودھائیاں۔ اور عمران آر بھرا دا بہت شکریہ۔ پاکستان زندہ باد۔